لہنا صدقہ بتول دی جوڑی دا میں۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، رازق ہے۔ لکھاں کروڑاں درود و سلام اس دی آل پاک تے، اس دی ذات پاک تے ہے۔ محمد عثمان میموریل کبڈی کپ جیہڑا ہر سال ہی دھوڑاں پٹن والا کپ ہوندا 470 دی ایہہ پاک پتر دھرتی تے۔ اللہ پاک محمد عثمان میموریل کبڈی کپ جیہڑا دی ویر دی یاد وچ ہون ڈیا، اللہ پاک ویر دا جنت چ گھر کرے، گھر والیاں نوں صبر دیوے۔ اور دنیا اتوں لکھاں ہیرے تر گئے نیں، دنیا اتوں لکھاں ہیرے تر گئے نیں، کنے پت تے کنے ویرے تر گئے نیں۔ شگناں والے گھر وچ پھوڑی وچھ گئی اے، چھڈ کے سنے گٹ کلیرے تر گئے نیں۔ میں وی تاں پارس توں وی اک دن جانا اے، جاون والے جس لکیرے تر گئے نیں، جاون والے جس لکیرے تر گئے نیں۔ تے مریاں دے نال مر نہیں ہوندا، مریاں دے نال مر نہیں ہوندا، ساتھوں دکھ ہن جر نہیں ہوندا۔ تے رب دی شے سی رب نے لے لئی، رب دے نال تاں لڑ نہیں ہوندا۔ ایسے ٹورنامنٹ نوں کراؤن واسطے ساڈے انٹرنیشنل یوٹیوب چینل دے جناب بھائی عبدالرحمن گجر صاحب، بھاجی ندیم گجر صاحب، بھائی طاہر گجر صاحب، کبڈی دا عشق یوٹیوب چینل والے، اوہناں دا بہت زیادہ شکریہ جی۔ اپنی چک دے وچ اک دفعہ فیر محمد عثمان میموریل کبڈی کپ جیہڑا اج دا پہلا دیہاڑا اور چوٹی دے کلب، انشاءاللہ تھوڑی دیر توں بعد چوٹی دے کلب ایس پاک پوتر دھرتی تے دھن دھن کراؤن گے۔ آپاں دعا توں آغاز کراں گے۔ سب توں پہلاں جیہڑے میرے سینئر آ، بھاجی قربان کوڈو صاحب میرے سینئر آ، اور رانا افضل یاسر صاحب، اور میرے استاد محترم محمد اعجاز پارس صاحب، اوہناں دا پتر، اوہناں دا شاگرد تہاڈی خدمت وچ حاضر رضوان سکھی، اور جناب رانا افضل یاسر صاحب، قربان کوڈو صاحب، ملک صفدر ارشاد صاحب، انشاءاللہ تھوڑی دیر توں بعد اوہ وی اپنی پنجابی بولاں دے راہیں تہاڈے تک گلاں باتاں سانجھیاں کرن گے۔ اور کاکا گجر جی، میرا بہت پیارا ویر مالک شاہ، رانا صداقت صاحب جی، اوہ وی پجے ہوئے، اوہناں دی آمد دا وی شکریہ۔ ساڈے جنے میڈیا والے پجے، اوہناں دا بہت زیادہ شکریہ جی۔ اور جنے وکھو وکھ چکاں توں، وکھو وکھ پنڈاں توں پجے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ کھلیاں باہاں، کھیڑے متھے جی آیاں نوں بھائی عبدالرحمن گجر ولوں اور گجر برادری ولوں ویلکم جی آیاں نوں جی۔ سن لے دعا ربا، سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ تے ہتھ بنے تیرے اگے، بیڑی ساڈی بنے لگے۔ لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں۔ ویراں چ پیار ہون، انکھی جیہے یار ہون۔ ماپیاں دی خیر ہووے، پنڈ چ کبڈی ہووے، ٹوہر جیہی کڈھی ہووے، تاں بدھی آپاں پگ ہووے، جیہی کڈھی ہووے، تاں بدھی آپاں پگ ہووے، شریکے لگی اگ ہووے، پارس دیاں گلاں ہون، پریم دیاں بلاں ہون۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ اور ساڈے انٹرنیشنل آفیشل جناب عبدالوہاب رندھاوا صاحب اور رانے کرام صاحب جی، بہت زیادہ شکریہ۔ آصف جٹ سرویا صاحب، عدنان بار جی، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب کہندا، رب کرے اس دھرتی اتے ماسا جنا دکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے ماسا جنا دکھ نہ ہووے، کوئی وی سُنجی کُکھ نہ ہووے، شالا کلا رُکھ نہ ہووے، اونتر جانی بھکھ نہ ہووے، جگمگ کردے تارے ہوون، بندے ڈھیر پیارے ہوون، کلیاں پھل ہلارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے ماسا جنا دکھ نہ ہووے۔ رب کرے اس لاجاں بھاگاں والی دھرتی تے ماسا جنا دکھ نہ ہووے۔ کہندا، بس میرے مالکا بتھیری ہو گئی بلے بلے، بس میرے مالکا بتھیری ہو گئی بلے بلے، گڈی توں ہور وی نہ چڑھاویں، لاہویں وی نہ تھلے۔ جیہڑی نبھی اے قول تے قراراں نال، جیہڑی ساڈی باقی بچدی بنائی رکھی یاراں بھراواں نال، جیہڑی ساڈی باقی بچدی بنائی رکھی یاراں بھراواں نال۔ انتظامیہ کمیٹی دی طرفوں اور بھائی عبدالرحمن گجر، کبڈی دا عشق پیج دے ایڈمن، اور استاد ندیم گجر، بھائی طاہر گجر مچھاں والا، اوہناں دی طرفوں پرندہ بیل گروپ دی ساری سنگت، سبزہ بیل گروپ دی ساری سنگت، شیر دل بیل گروپ، پرنس بیل گروپ اور شہزادہ بیل گروپ دی ساری سنگت نوں خوش آمدید، ساری سنگت دا شکریہ۔ ہیلو۔ ہاں، اگر ٹیماں جیہڑیاں آئیاں ویرے رابطہ کرو جی۔ انشاءاللہ اج دا ایہہ میچ پوری ورلڈ وچ لہندے چڑھدے، ایہہ اج میچ لائیو چلے گا جی۔ اپنے جنے میڈیا والے آئے، اک دفعہ فیر اوہناں دا بہت زیادہ شکریہ جی۔ جناب، اج دے ساڈے سپانسر جیہڑے آ، اج دھن دھن ہونی 470 دے وچ تگڑی کبڈی ہونی آ۔ ماں کھیڈ کبڈی دے تگڑے جیہڑے مل ہونے، سارے ویرے پج رہے آ۔ انشاءاللہ تھوڑی ہی دیر توں بعد۔ جناب حاجی سپورٹس والے میاں حاجی شبیر صاحب جی، سابقہ کبڈی کھڈاری، بہت زیادہ شکریہ جی، اوہناں دی آمد ہے جی۔ سپیشل طور تے جی میرے ویر دی ریکویسٹ ہے کہ کی نہیں ہوندا، کی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا، کی نہیں ہوندا، کی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ ایتھے بہت عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی، تے بدمعاشاں دے ٹولے ایتھے، چور اچکے گولے ایتھے، غمیاں ایتھے، شادیاں ایتھے، ہوندیاں نیں بربادیاں ایتھے۔ ایتھے لوک وفا وی ہوندے، دشمن بھین بھرا وی ہوندے، غیرت منداں کولوں ایتھے ایڈا ظلم بخی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ نیک تے پاک انسان وی ایتھے، ولیاں دے سلطان وی ایتھے، لکھاں جعلی پیر وی ایتھے، کتے کھاندے کھیر وی ایتھے، رانجھا ایتھے، ہیر وی ایتھے، سپ ٹھوئے خنزیر وی ایتھے۔ تے جان دکھاں وچ پھسی چنگی، مینوں کھٹی لسی چنگی، بے شرمی دا شربت یارو میرے کولوں پی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ تے چرسی پوڈری بھنگی ایتھے، ہر اک گل دی تنگی ایتھے، پتر نت کرنڈی پہنے، ماں پیراں توں ننگی ایتھے۔ جیہڑی رن کپتی ہووے، اوہیو سب توں چنگی ایتھے۔ تے کیبل ٹی وی ڈش انٹینے، غیرت سب دی ٹنگی ایتھے۔ تے دھیاں جد تک فلم نہ ویکھن، اوہناں دا ٹھنڈا جی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ اور میرا سینئر، میرا بہت پیارا ویر قربان کوڈو صاحب۔ بھائی، ایہہ سارے درشک ویراں اگے اک ریکویسٹ آ انتظامیہ کمیٹی ولوں، ساڈے ولوں۔ ایہہ آپاں جیہڑا کپ محمد عثمان میموریل کبڈی کپ 470 دی دھرتی تے ترتیب دتا بھائی عبدالرحمن گجر، کہ ویر گراؤنڈ چ کسے ویرے نے نہیں آنا، صرف مہمان سٹیج تے بہن گے، امپائر گراؤنڈ دے وچ رہن گے، کمنٹر وی گراؤنڈ توں باہر رہن گے۔ اور اسیں آن والیاں اکیڈمیاں نوں، چاراں کبڈی کلباں نوں ویلکم۔ چک نمبر 468، بابا رمضان گجر کبڈی کلب اور 478 سعید گجر باری گجر memorial kabaddi club, be are be kabaddi کلب، بدیشہ رائل بیلجیم اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ ایہہ تمام ٹیماں نوں بھائی عبدالرحمن گجر صاحب ولوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ سو چند لمحات توں بعد محمد عثمان میموریل کبڈی کپ دا پہلا سپر سیمی فائنل کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر، کہ جیکر بندہ جینا سکھ لے، مر کے وی نہیں مردا، اوڑک اک دن سب نے مر جانا، مریاں باجھ وی نہیں او سردا۔ بھائی جی، آہ جیہڑے ویراں نے موٹر سائیکل تاراں دے ویرے نال لائے، ویرے پچھے کر لو یار، مہربانی یار ویرے، ڈسپلن دی آپاں خلاف ورزی نہیں کرنی۔ ایہہ میگا ایونٹ آ، لمے چوڑے خرچے کیتے تہاڈے دیکھن لئی۔ میرا ویر پچھے کر لو، مہربانی پگ والیا، ترلے ای آ تیرے اگے۔ اوتھے لے جا، 10-20 روپئے میں دے دوں سٹینڈ دے تیرے، تسیں وی لے جاؤ بھا جی۔ آہ تاڑی مارو یار ایہناں دوناں موٹر سائیکل والیاں واسطے۔ شاباش یار۔ سارے موٹر سائیکل ویرے پچھے کر لو، مہربانی اے۔ ریکویسٹ ای آ ویراں کہ سارے ویراں نوں میچ انشاءاللہ دیکھن نوں ملے گا۔ سو ودھیا مقابلہ انشاءاللہ چند لمحات توں بعد کھیڈ میدان دے اندر کھیڈیا جانا 470 دی پوتر دھرتی اتے محمد عثمان میموریل کبڈی کپ۔ اج لہندے پنجاب دی دھرتی، دنیا کبڈی دا دوسرا بڑا چینل، جیہدے اونر بھائی عبدالرحمن گجر، بھائی طاہر گجر اور استاد ندیم صاحب اور باقی ساڈی جنی وی انتظامیہ جنہاں نے پیار سانجھا کیتا اج دے اس کبڈی کپ نال، طیب گجر، ندیم گجر، عبدالرحمن گجر، طاہر گجر اور پورے پنڈ واسیاں دا کراں گے شکریہ ادا۔ اور اج دے اس کبڈی کپ نوں سپانسر کیتا جناب لالا واجد صاحب یو ایس اے، جناب رانا زبیر قادر صاحب یو کے، مرزا محمد نعیم لوہار صاحب، ندیم دلہ سکاٹ لینڈ، اوہناں دے نال نال جیک سنگھ سدھو اور وڈیاں محبتاں دنیا دی کبڈی دے وچ اک برانڈ حاجی سپورٹس، میاں شبیر صاحب، نہر بازار سمندری۔ اوہناں دے نال نال جناب بگ پروموٹر کبڈی دے عشق یوٹیوب چینل دے جناب راؤ ابوذر اخلاق صاحب، اوہناں دے نال نال جناب میاں رضوان صاحب، میاں اعظم سردار صاحب، چوہدری عمار اسلم، صدر مارکیٹ کمیٹی سمندری، محبتاں شکریہ۔ اور رانا محمد یاسر غفار، چک نمبر 468، ارسلان یوسف وڑائچ صاحب، جناب چوہدری رفاقت صاحب، چوہدری خضر ہدایت بھٹی صاحب، جنہاں نے سپانسر کیتا اج دے اس کبڈی کپ نوں، محمد عثمان میموریل کبڈی کپ۔ اور درشک ویراں دا ٹھاٹھاں ماردا ہے اکٹھ، کھیڈ کبڈی دے عاشقاں دی وڈی گنتی۔ 470 دی دھرتی تے سجیا پھبیا میدان، چار اکیڈمیاں دے وچکار دو سپر سیمی فائنل اور اک فائنل مقابلہ میرے ویرو۔ چند لمحات توں بعد اج دا پہلا سپر سیمی فائنل میرے ویرو کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ کہ کہنا کدے موڑیے نہ پنچایت دا، ماپیاں نوں موقع دئیے نہ کدی وی شکایت دا۔ سانجھی وٹ توں نہ پچھے بنا رکھ وڈھیے، گھر وچ بہہ کے کدی نہ گال کڈھیے۔ چوکیدار نال نئیوں ویر پائی دا، تے چکمے جیہے بندے دی نئیوں برات جائی دا۔ ماریے نہ بھانی کدے ہوندی ساک نوں، اگ بالن لائیے نہ کدے وی جواک نوں۔ بلائیے نہ کدے آکھ اورائی نوں، مانج ریتے نال نہ دھوئیے کڑاہی نوں۔ موت دے شریک گھر جانوں رہیے نہ، اپنے توں وڈے نوں کدی ماڑا بول کہیے نہ۔ گھر دا نہ بھیت جگ ظاہر کریے، دسیے پنیر بھاویں دال دھریے۔ اپنی عمر والے نوں نہ دھی توریے، ہو جے بگی داڑھی نہ ٹھڑک بھوریے۔ سفر دے وچ نئیوں بہتا کھائی دا، نت سوہرے جا کے نئیوں قدر گھٹائی دا۔ اولاد دا نہ مہنا دئیے بانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں۔ دینی ہووے دھی تے ہزار وار سوچیے، سادیاں تے سانھ دا نہ کدے راہ روکیے۔ جنانی تے پت نوں منہ تے ونڈیائیے نہ، در تے آئے منگتے نوں کدی وی بھجائیے نہ۔ زندگی دے وچ بندہ ایویں مرو مرو کر بہندا اے۔ لکھیا جو نصیباں وچ تے مل کے۔ طاہر، طاہر، طاہر بھائی، طاہر بھائی ادھر آئیں۔ ویل ڈن جی، زندہ باد۔ میری اج دی اس جنج دے لاڑے، میرے اج دے چیف گیسٹ اور جناب حاجی کاشف مشتاق صاحب، ضلع ٹوبہ ٹیک سنگھ، محبتاں دا شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں جناب حاجی کاشف مشتاق صاحب، ضلع ٹوبہ، محبتاں شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ اوہناں دے ہمراہ آئے ہوئے ساتھیاں نوں ویلکم کراں گے۔ جناب حاجی کاشف صاحب، کہ تسی آئے ہو تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاندا اے، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ جناب چوہدری عبدالرحمن گجر صاحب ولوں، بھائی ندیم ولوں اور پوری انتظامیہ ولوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم جناب حاجی کاشف صاحب، ضلع ٹوبہ۔ بھائی پہلے میچ والیاں ٹیماں کٹاں کر لو بھائی۔ آہ بچے سٹیج توں تھلے بھائی، مہماناں توں علاوہ کوئی بندہ سٹیج تے نہیں۔ بچے تھلے چلو، بچے تھلے چلو۔ حاجی صاحب، اج کنیاں شرٹاں دینیاں آپاں؟ حاجی سپورٹس ولوں اج بیسٹ میچاں دے وچ میرے ویرو پرائز دتے جان گے۔ حاجی سپورٹس، نہر بازار سمندری، صدقے، صدقے راجہ وسیم، 10 کڈھتی ہے۔ اور جناب حاجی کاشف صاحب، ویل ڈن، زندہ باد، ضلع ٹوبہ، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ کہ تساں پیر سلکھنے پائے نیں، کی رکھاں میں سجنا موہرے وریاں پچھوں آئے نیں۔ پہلے مقابلے والیاں ٹیماں کٹاں کر کے گراؤنڈے آؤ جلد توں جلد۔ اج دا پہلا مقابلہ کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ کہ نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں اے کھیڈ لیاقت، بس شوق نیں یار نواباں ورگے۔ میرے اج دے پہلے میچ دے چیف گیسٹ جناب حاجی کاشف صاحب، ضلع ٹوبہ، محبتاں شکریہ۔ سو آپاں کبڈی دے نال جڑاں گے کھیڈ میدان دے اندر۔ صدقے چشتی اور کبڈی مبصر، ویل ڈن، زندہ باد۔ اس سمیں بھائی عبدالرحمن گجر جی دیاں پریتاں، جنہیں اپنے ویر دی یاد دے وچ اس دھرتی تے پیار سانجھا کیتا، محمد عثمان میموریل کبڈی کپ۔ کہ مجھاں چنگدے کھان بدام گبھرو، کھیڈدے کبڈیاں، چیک سنگھ سدھو۔ ویل ڈن جی، زندہ باد۔ آؤ جی ٹیماں، پہلا مقابلہ۔ بھائی طاہر، کیہڑی ٹیم دا؟ بھائی طاہر گجر۔ اور انشاءاللہ چند لمحات توں بعد پہلے مقابلے دی شروعات ہوئے گی کھیڈ میدان دے اندر، 470 دی پوتر دھرتی اتے، کہ دیس پنجاب دی وکھری شان، ساڈا دیس ہے ساڈی جان۔ ایتھے سورج چانن ونڈے، سارے موسم تتے ٹھنڈے، گڈے پریتاں والے جھنڈے، کنک کپاہواں نالے گنڈے، چڑھدے لہندے لوکی کھان۔ دیس پنجاب دی وکھری شان، ساڈا دیس ہے ساڈی جان۔ بھگت سنگھ تے دلہ بھٹی، احمد خان نے سوہنی کٹی، جبرو نے رج دھوڑ ہے پٹی، جگے جگ تے واہ واہ کھٹی۔ ایتھے جمدے شیر جوان، دیس پنجاب دی وکھری شان، ساڈا دیس ہے ساڈی جان۔ ایتھے انکھاں والے ہانی، پریت نبھانا ریت پرانی، پنج دریا تے پنج ہے پانی، دھرتی ساڈی جگ دی رانی۔ ایتھے کھیتاں بھرے میدان، دیس پنجاب دی وکھری شان، ساڈا دیس ہے ساڈی جان۔ گرو نانک تے بلھا ایتھے، فیض فرید دا کھلا ایتھے، وارث کدی نہ بھلا ایتھے، ہر سادھو انملا ایتھے، جیون گے جد تک رہے جہان۔ دیس پنجاب دی وکھری شان، ساڈا دیس ہے ساڈی جان۔ پگاں تے پھلکاریاں ایتھے، پریتاں لان اڈاریاں ایتھے، یاراں دے نال یاریاں ایتھے، کوڈی کھیڈ کھڈاریاں ایتھے، پارس ایتھے گھر گھر سان۔ دیس پنجاب دی وکھری شان، ساڈا دیس ہے ساڈی جان۔ اور جناب چوہدری محمد حسن گجر جی ویلکم، اور جناب حاجی کاشف صاحب ٹوبہ۔ اور بلجیت، سردار بلجیت باسی یو ایس اے، جنہاں ولوں بیسٹ پرائز دتے جانے نیں۔ اج دے جنے وی بیسٹ انعام ہونے آ، فائنل دے جیہڑے بیسٹ ہون گے نا، دو منڈے، بلجیت باسی صاحب یو ایس اے، جنہاں ولوں کہندے فائنل دے دو بیسٹ ریڈر اور بیسٹ جاپھیاں نوں پرائز دتے جانے نیں۔ بلجیت سنگھ باسی، ویل ڈن، زندہ باد۔ بھائی رحمان، کیہدا میچ پہلاں؟ آؤ جی، آؤ جی، پہلے مقابلے واسطے تحصیل سمندری دا سرمایہ، منی پرمنی اکیڈمی، چک نمبر 468، بابا رمضان گجر کبڈی کلب اور مد مقابل international academy, be are be kabaddi کلب، بدیشہ رائل بیلجیم۔ اک واری پہلے میچ واسطے تاڑی مارو، فائنل توں پہلا فائنل۔ آؤ جی، دونیں ٹیماں، ایہہ دونیں ٹیماں، بی are be kabaddi کلب بمقابلہ بابا رمضان گجر کبڈی کلب، چک نمبر 468۔ اور اج دا دوسرا مقابلہ 478 سعید گجر، باری گجر میموریل کبڈی کلب مد مقابل مسمبل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ پہلے میچ والیاں ٹیماں کٹاں کرو جی۔ بابا رمضان جی، جناب چوہدری شہباز علی بندیشہ جی، کٹ کراؤ۔ اور محبتاں شکریہ میرا ویر افضل یاسر، انٹرنیشنل کمنٹر۔ ایہہ پریتاں کراں گا سانجھیاں تہاڈے نال جی، افضل یاسر جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد و ثنا الٰہی تے جو مالک ہے اس دا نام، جو تارن والا کسے میدان نہیں ہردا۔ اج چک نمبر 470 گاہبے سمندری دی دھرتی دا تاریخی کپ، چوہدری محمد عثمان گجر میموریل کپ دے وچ جنے سجن متر، ویر، پلیئر، مہمان، تماشائی جتھوں جتھوں وی آئے آ، سارے ویراں نوں کبڈی دا عشق چینل، پاکستان the number 1 channel, ایہناں دے اونر عزت مآب جناب چوہدری عبدالرحمن گجر، چوہدری طاہر گجر، استاد ندیم گجر ہوناں نے اپنے سارے بھراواں نوں، اس پنڈ دے واسیاں نوں، چودھری عبدالستار جٹ نوں نال جوڑیا، مبشر بھٹی نوں، راشد گجر نوں، محسن گجر نوں، وسیم گجر، میرا ویر نواز جٹ، دھانی بھٹی 470 والا، میاں شہزاد، میاں نوید، میاں زبیر، نعیم گجر، محسن گجر، عدنان گجر، آصف گجر، قربان بانا، عباس جٹ، سبزہ بیل گروپ، یعنی کہ سارا پنڈ، ساریاں برادریاں، سارا پنڈ، ساریاں برادریاں نے اپنے ویر چودھری محمد عثمان گجر دیاں یاداں نوں اک واری فیر تازہ کیتا۔ پاکستان دے سارے وڈے آفیشل، اج چینل وڈے، سارے ویراں دا بہت بہت سواگت آ۔ اور پاکستان the number 1 sound D J ولی سن ساؤنڈ والیاں دا بہت بہت thank you, اچھی آواز مہیا کرن تے۔ اج آپاں لائٹاں دا انتظام نہیں کیتا کیونکہ ٹیماں نوں ٹائم دتے آ۔ استاد حاجی بابا رمضان گجر المعروف بابا جانا 468 سمندری اور استاد شہباز علی بدیشا بی are be, ایہہ انشاءاللہ دوویں ٹیماں کٹاں کر رہیاں۔ تھوڑی دیر توں بعد ایہہ مقابلہ شروع ہو جائے گا۔ میرا ویر چودھری ندیم گجر، چودھری طیب گجر، عبدالرحمن گجر، طاہر گجر، ایہناں ویراں دے پیار دا بہت بہت شکریہ۔ اور ساڈے پاکستان لہندے چڑھدے پنجاب دے وچ حاجی سپورٹس نہر بازار سمندری والے، ایہناں نے وی پورا پیار کیتا۔ سابقہ کبڈی کھلاڑی حاجی میاں شبیر صاحب، ہمیشہ ہی محبتاں کیتیاں۔ بہت بہت شکریہ۔ اور ساڈے پروموٹراں دا، جنہاں نے اس کپ دے نال پورا پیار کیتا، ایہناں ویراں دیاں پیار پریتاں دا بہت بہت thank you کردے آں۔ اور ساڈے سارے سپانسراں نے بہت ساریاں محبتاں کیتیاں۔ اگر گل کراں میں چڑھدے لہندے پنجاب دے پروموٹراں دی، جنہاں نے چودھری عثمان گجر میموریل کپ نال پیار کیتا، لالا واجد یو ایس اے والے اور رانا زبیر قادر یو کے والے، مرزا محمد نعیم لوہار اور نال نال ساڈے دھکڑ سپانسر، دھکڑ پروموٹر راؤ ابوذر اخلاق صاحب اور ایہناں دے نال نال عزت مآب جناب ساڈے ویر ندیم دلہ سکاٹ لینڈ والے اور کومل سدھو دا ویر جیگ سدھو کینیڈا رومی والے، حاجی سپورٹس میاں شبیر صاحب، میاں رضوان صاحب اور نال نال میرا ویر عزت مآب جناب میاں اعظم سردار صاحب، رانا محمد یاسر غفار 468 بھٹھے والے، چودھری ارسلان یوسف وڑائچ، چودھری رفاقت خضر حیات بھٹی سعودیہ والے، چودھری سلمان فیاض وڑائچ صاحب، لالا واحد، لالا زاہد، لالا ماجد کمبوہ، ایہناں ساریاں ویراں دا بہت بہت thank you کردے آں۔ چودھری عبدالرحمن گجر دے بھراواں دا۔ اور اج مینوں یاد آ جی، سیکرامنٹو کبڈی کلب دے اونر بلجیت سنگھ باسی ہوناں ولوں فرسٹ اور سیکنڈ بیسٹ کھلاڑیاں لئی، فائنل دے بیسٹاں واسطے انشاءاللہ کیش پرائز دتا جائے گا۔ اور اج پنجابی ہم ہما کے کھل کے آئے آ گراؤنڈے بائی، انتظام سارے تاریخی آ۔ اور میرا ویر نعیم نیمو کبڈی دا سٹار کھلاڑی کہ رنگ دیاں دکیاں جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے نیں، تے ماڑیاں گھراں دے جمیاں دے رنگ تے ارادے بڑے پکے ہوندے نیں۔ اور میرے نال اج انشاءاللہ استاد اعجاز پارس صاحب ہون گے، ملک صفدر شاہ صاحب ہون گے اور اوہناں دے نال نال میرا ویر رانا صداقت، چڑھدے لہندے پنجاب دی بہت ہی ودھیا آواز، اور نال نال میرا ویر قربان کوڈو اور میں رانا افضل یاسر اور میرا بائی نکا ویر سکھی۔ اج انشاءاللہ آپاں گلاں باتاں پیار پریتاں ویراں دے نال پوریاں ڈویلپ کراں گے۔ زندہ باد او حاجی سپورٹس والیا، مندی نہیں دنیا، مناؤنی پیندی اے۔ اس ویر نے اج آفیشلاں واسطے، اج چھوٹا چشتی میرا ویر گراؤنڈ دے وچ آ۔ ایہہ چودھری عبدالرحمن گجر نوں بیبا گجر کہندے آ، پارس میرا ویر، کہ ایہنے ہمیشہ ہی اپنے بھراواں نوں نال جوڑ کے اپنے ویر دی یاد نوں تازہ کیتا۔ کہ مریاں نال نئیں مریا جاندا، سچ دکھ نئیں جریا جاندا۔ تے رب دی شے سی، رب نے لے لئی، رب دے نال نئیں لڑیا جاندا۔ جداں اک اک کم وادھو آ، پاکستان دے چینل وڈے آ، آفیشل وڈے آ، ایسے طرح ای ساڈے ویر ایہہ ڈی جے ولی سن ساؤنڈ وی پاکستان the number 1 اچھی آواز مہیا کردے آ۔ اپنے سارے ممبراں دا بہت بہت thank you. زندہ باد جی۔ قربان جی، ذرا ٹیماں نوں سدو جی۔ آؤ جی، پہلے مقابلے واسطے بابا رمضان گجر کبڈی کلب چک نمبر 468، مد مقابل بی are be kabaddi کلب بدیشہ رائل بیلجیم۔ اج دا پہلا سپر سیمی فائنل محمد عثمان میموریل کبڈی کپ دا شروع ہون جا رہیا چند لمحات توں بعد کھیڈ میدان دے اندر۔ اور بلجیت سنگھ باسی، جنہاں ولوں ایہہ فائنل دے دو بیسٹاں نوں ایہہ نقد کیش پرائز دتا جانا۔ مفتاں شکریہ بلجیت سنگھ باسی، ویل ڈن، زندہ باد۔ سو ودھیا مقابلے دی شروعات تھوڑی دیر توں بعد ہون جا رہی اے کھیڈ میدان دے اندر۔ اور میرے چیف گیسٹ جناب حاجی کاشف صاحب، ضلع ٹوبہ، مفتاں دا شکریہ کہ بچپن دے اوہ یار پرانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ نویں رواجاں دے وچ وڑ کے منڈے بھاویں بھل گئے نیں، ماں نوں پت دے سہرے گانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ 150 نال بے شک بھاویں اج دیہاڑی لنگھدی نئیں، پیو توں لینے وڈے آنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ بچیاں کولوں سلیٹ تے پھٹی اج استاداں کھوہ لئی اے، سانوں پھٹیاں قلماں کانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ دوات کسے کول نہ ہونی تے اوہنوں ٹوبے دے لینے، ٹوبیاں توں فیر دینے طعنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ محلے دیاں سب کڑیاں منڈے رل مل جو جو کھیڈدے ساں کھیڈاں، سٹاپو دے اوہ خانے کئی کاراں کوٹھیاں دے وچ وڑ گئے نیں، ندیم نوں پگاں والے دانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ جیہڑا ویر پنجابی کلچر نال پیار کردا، گھروں کبڈی دیکھن آیا، اگر انتظام چنگا لگا، اک واری تاڑی مارو 470 پنڈ واسطے۔ تاڑیاں دی کنجوسی نئیں کرنی، فری چ ای پائی دیاں۔ اور صدقے محبتاں شکریہ جیک سنگھ سدھو، ایہہ جنہاں ولوں کہندے راجے وسیم دا اور رانے افضل یاسر دا نقد کیش نال ستکار کیتا جانا۔ جیک سنگھ سدھو۔ ایہہ بھائی، ایہہ بڑی وڈی گل میں کرن لگا کہ جس بندے نے، نیمو جی اپر لاہنا پینا، جس بندے نے حاجی سپورٹس دی کٹ پائی ہوئے گی نا، جیہڑی اج بنی آ، اوہ بندہ ای اندر آئے گا۔ اک واری تاڑی مارو انتظامیہ واسطے۔ ایہہ کٹ توں دوآ، ایہہ آ جیہڑی مالٹا کلر دی کٹ آ، جس ویر دے ہوئے گی اوہ کمیٹی دا ممبر ہوئے گا اور گراؤنڈ توں باہر اور باؤنڈری لائن دے اتے ہوئے گا۔ جیہدے کٹ نہ ہوئی اوہ گراؤنڈ چوں باہر ہوئے گا۔ اک واری تاڑی مار دیو بھائی عبدالرحمن گجر دی، اگر ایہہ گل ودھیا لگی۔ ایہہ ودھیا انسان وی آ میرا ویر، جیہنے اج لمے چوڑے خرچے کیتے اپنے ویر دی یاد دے وچ۔ محمد عثمان میموریل کبڈی کپ 470 تحصیل سمندری دی دھرتی تے ترتیب دتا کہ مترا، جہازاں نوں نئیں روڑے وجدے تے مہنگیاں نال نئیں او پہلوان رجدے۔ اڑے نہ پڑھاکو مہرے ڈگری تے چوراں اگے اڑے نہ کدے جندے سوہنیا۔ ماں دی چھاتی چوں جو ملدی دلیری، پیکٹاں دے ددھ کتھوں دیندے سوہنیا۔ ایہہ نشیاں توں پاک جوانیاں، ماواں دے ولی پت، چند لمحات توں بعد بن گئے میرے کھیڈ میدان دی زینت۔ جی رانا صاحب۔ اج انشاءاللہ سارے کم ای اتلے لیول دے کیتے آ میرے ویر۔ کبڈی دا عشق چینل اج لائیو دکھایا جائے گا انشاءاللہ پوری دنیا دے وچ میرا ویر۔ سپورٹس نواں لاہور انٹرنیشنل چینل اور نال نال ساڈے ویر عزت مآب جناب ورلڈ کبڈی ٹی وی والا میرا ویر فیصل ہونے، اور پی کے کبڈی چینل آلیاں دا بہت بہت شکریہ، چشتی باکس چینل دا بہت بہت thank you. Kabaddi 63، سارے ویراں دا سواگت کردے آں۔ جی آیاں نوں جی، بسم اللہ۔ 4U news HD kabaddi چینل، بہت بہت thank you کردے آں اپنے سارے بھراواں دا اور پی کے کبڈی چینل دا۔ کبڈی دے عشق چینل آلیاں ولوں، چودھری عبدالرحمن گجر ولوں، طاہر گجر ولوں، استاد ندیم گجر ولوں، طیب گجر ولوں بہت بہت thank you. جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ اور اک میرا ویر ساہیوال توں اپنا چینل لے کے آیا، اوہدا وی سواگت کردے آں، بہت بہت thank you, زندہ باد جی۔ اچھا یار، حاجی سپورٹس نہر بازار سمندری آلیاں نے جیہڑیاں کٹاں بنا کے دتیاں، انتظامیہ دیاں، آفیشلاں دیاں، اناؤنسراں دیاں، ایہناں نوں وی اصولاں دا پتہ، کیونکہ حاجی میاں شبیر صاحب آپ کھیڈدے رہے آ۔ ایس کر کے تہاڈے سارے ویراں دا سواگت آ۔ بہت بہت thank you. جنہاں دے کٹاں کمیٹی دیاں پائیاں ہون گیاں، اوہناں دے وچ محسن گجر، راشد گجر، میاں زبیر، غفور بھٹی اور میرا ویر اور محمد شہزاد، میاں نوید، طیب گجر، حسن گجر، استاد ندیم ہونے اور خضر بھٹی ہونے، ایہہ سارے ویر عبدالستار جٹ ہوناں دے نال ہون گے۔ ایکسٹرا بندے باہر ہون گے۔ بہت بہت شکریہ، زندہ باد جی۔ آ صدقے غلام مرتضیٰ اور محبتاں، شکریہ۔ میرا ویر غلام مرتضیٰ نمکو والا ویر، اوہنے وی اج اپنی تشریف آوری یقینی بنایا۔ ویل ڈن، زندہ باد۔ اور نمکو وی کہندا سپیشل مجھ گجرات توں لے کے آیا۔ انج ای اے۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آ رہے او جلد توں جلد۔ اور چیک سنگھ سدھو صاحب، جنہاں ولوں راجے وسیم دا اور رانے افضل یاسر دا نقد کیش نال ستکار کیتا جانا۔ اور بلجیت باسی، جنہاں ولوں فائنل دے دو بیسٹاں نوں کہندے ایہہ نقد 11-11 ہزار نقد کیش دتا جانا۔ اور حاجی سپورٹس، ایہہ اوہ دکان آ جیہدیاں کٹاں میں کینیڈا، انگلینڈ، انڈیا دے پلیئراں دے پائیاں ہوئیاں دیکھیاں۔ ہر میچ دے وچ بیسٹ کٹاں وی دتیاں جانگیاں۔ حاجی سپورٹس، نہر بازار سمندری۔ اور چشتی باکس چینل، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور پوری میڈیا دا شکریہ ادا کراں گے۔ ورلڈ کبڈی ٹی وی، نواں لاہور سپورٹس یوٹیوب چینل، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ 4G news HD T V اور جناب رضی گوندل صاحب، آفیشل منڈی بہاؤالدین۔ اور رضی گوندل آفیشل، محبتاں دا شکریہ۔ آؤ جی ٹیماں، آخری کال، ایہہ دونے اکیڈمیاں گراؤنڈے آؤ۔ چک نمبر 468، بابا رمضان گجر کبڈی کلب بمقابلہ BRB kabaddi کلب بدیشہ رائل بیلجیم۔ اج دا پہلا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر کہ 75 فٹ the دائرہ واہ کے کھیڈ پنجابیاں کڈھی، دو بتیاں وچکارے لا کے 20 فٹ تھاں نسن نوں چھڈی۔ 22 گبھرو آ دو ٹیماں دے، تاں چلدی اے گڈی۔ ایہدے وچ نہ کوئی منہ ملاحظہ، نہ چھوٹی نہ وڈی۔ دھابی جاپھی رگڑا کھا کے جھنڈے آندے آ گڈی۔ درشک پباں بھار کھلو کے چک چک ویکھن اڈی۔ ایہہ پنجابی کھیڈاں دے وچ ہے ریڑھ دی ہڈی۔ ایہہ تنزیل پنجاب دا کھاڑا اے، ایہنوں کہن کبڈی۔ اور چند لمحات بعد محمد عثمان میموریل کبڈی کپ دا پہلا سپر سیمی فائنل دو منیاں پرمنیاں اکیڈمیاں دے وچکار ایس سمیں شروع ہون جا رہیا۔ 468 تے BRB، کٹاں کرو یار۔ آپاں لیٹ نہیں کرنا۔ ٹھیک 4 وجے ایہہ فائنل میچ کھیڈیا جانا۔ یار، اسیں لائٹاں دا انتظام ایس توں ای نہیں کیتا، جیہڑیاں ٹیماں نوں جیہڑا ٹائم دتا، جنیاں ٹیماں لیٹ ہوئیاں، جیہڑیاں اسیں شرطاں بولیاں نا، اوہ شرطاں تے انشاءاللہ جس طرح استاد ندیم نے، چودھری عبدالرحمن گجر نے دسیا نا، آپاں اوہ قانوناں نوں مدنظر رکھنا۔ بعد چ کوئی کوچ اعتراض نہ کرے، پلیز۔ آؤ جی ٹیماں، ہن گراؤنڈے آ جاؤ جلد توں جلد۔ 468 بمقابلہ بی are be kabaddi کلب۔ سو ودھیا ٹکر تھوڑی دیر توں بعد کھیڈ میدان دے اندر ودھیا پہلا سپر سیمی فائنل کھیڈیا جانا پنجابیاں دی محبوب کھیل کبڈی دا۔ 470 دی دھرتی اتے سجیا پھبیا میدان، میرے چیف آرگنائزر جناب چودھری عبدالرحمن گجر، اوہناں دے نال نال جناب چودھری طاہر گجر، جناب میاں شہزاد صاحب آف دبئی، اوہناں دے نال نال جناب استاد ندیم صاحب، جنہاں دیاں پریتاں، بھائی طیب گجر، جنہاں نے پیار سانجھا کیتا، اوہناں دے نال نال میری انتظامیہ، بھائی نعیم نیمو صاحب، محسن گجر، راشد گجر، میاں زبیر صاحب، غفور بھٹی صاحب، نازا جٹ صاحب، میاں نوید صاحب، جناب چودھری عبدالستار صاحب، اوہناں دے نال نال جناب استاد ندیم صاحب، خضر حیات بھٹی صاحب، اوہناں دے نال نال جناب طیب گجر، حسن گجر، جنہاں دیاں محبتاں۔ آؤ جی، پہلے مقابلے واسطے ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ چک نمبر 468 بمقابلہ بی are be kabaddi کلب۔ آخری 5 منٹ دا سماں۔ سو ودھیا مقابلے دی شروعات انشاءاللہ چند لمحات بعد ہون جا رہی آ۔ اور درشک ویراں دا ٹھاٹھاں ماردا ہے اکٹھ، کھیڈ کبڈی دے عاشقاں دی وڈی گنتی، 470 دی پوتر دھرتی اتے سجیا پھبیا میدان۔ جناب چودھری شہباز علی بندیشہ جی، گیٹ کراؤ۔ گراؤنڈ آمد، ویلکم، ست بسم اللہ جی۔ جناب چودھری شہباز علی بندیشہ، head coach be are be kabaddi کلب، اور دوسری سائیڈ توں بابا رمضان گجر جی، ویلکم۔ آؤ جی بھائی شہباز جی، ٹیم نوں گیٹ کراؤ۔ 5 منٹ دا سماں۔ سو ودھیا پہلا سپر سیمی فائنل، فائنل توں پہلا فائنل شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ کہ سپنے اندر مینوں میرا ماہی ملیا، میں گل وچ پا لئیاں باہواں، میں ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہجر تیرا جے پانی منگے، میں کھوہ نیناں دے گیڑاں، جی کردا تینوں کول بٹھا کے میں درد پرانے چھیڑاں۔ جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا، جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ برے بندے نوں میں لبھن تریاں، مینوں برا نہ لبھا کوئی۔ جد میں اندر جھاتی ماری، میتھوں برا نہ کوئی۔ پھس گئی جان شکنجے اندر، جوں ویلنے دے وچ گنا۔ ہن رو نوں کہو رو محمد، روے تے تاں منا۔ چنگی مندی سجناں کولوں ہوندی سو واری۔ یار یاراں دا گلہ نہیں کردے، اصل پریت جنہاں دی۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ جس دن عید مبارک ہوسی، اس دن فیر ملاں گے۔ ویل تمے دی کوڑی ہوندی، اثر ہوندا وچ بیہاں۔ جیہڑا کم کردیاں ماواں، اوہیو کردیاں دھیاں۔ دکھیے دی گل دکھیا سندا، سکھیے نوں کی خبراں۔ سجن جنہاں دے موت نے مارے، روندے تک تک قبراں۔ سجن جنہاں دے موت نے مارے، روندے تک تک قبراں۔ اج دا پہلا مقابلہ، ٹیماں اگے بینتی کیتی جاندی اے، بی are be kabaddi کلب بدیشہ رائل بیلجیم بمقابلہ بابا رمضان گجر کبڈی کلب، چک نمبر 468 سمندری۔ بھائی عبدالرحمن جی، ٹیماں گراؤنڈ لیاؤ۔ اور اسیں آن والے تمام کبڈی پریمیاں دا شکریہ ادا کراں گے۔ اور ساڈے اج دے اس کبڈی کپ دے سپانسر جناب لالا واجد صاحب، لالا واجد صاحب USA، اور جناب رانا زبیر قادر آف UK، Mirza محمد نعیم لوہار صاحب، ندیم دلہ صاحب سکاٹ لینڈ، اوہناں دے نال نال شیخ سنگھ سدھو، جناب حاجی سپورٹس، میاں شبیر صاحب نہر بازار سمندری، اور جناب جھوٹا پروموٹر کبڈی دے عشق والے جناب رؤف افضل اخلاق، جناب میاں رضوان صاحب، میاں اعظم سردار صاحب، اوہناں دے نال جناب چودھری عمار اسلم، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال نال جناب رانا محمد یاسر غفار صاحب، ارسلان یوسف وڑائچ صاحب، چودھری رفاقت صاحب، خضر حیات بھٹی صاحب، لالا ماجد صاحب، لالا زاہد صاحب، لالا باز صاحب، اور جناب چودھری سلمان صاحب، چودھری سلمان فیاض وڑائچ صاحب، محبتاں دا شکریہ۔ ایہہ ساڈے سپانسر اور میرے چیف آرگنائزر جناب طیب گجر، ندیم گجر اور جناب چوہدری عبدالرحمن گجر اور طاہر گجر میرا ویر، جنہاں دیاں پریتاں دے اس کبڈی کپ نوں۔ آؤ جی ٹیماں، چوہدری شہباز علی بندیشہ جی، بابا رمضان جی۔ ہن آپاں ٹیماں بھائی ندیم گراؤنڈ لئیے یار۔ عوام اس توں زیادہ صبر نہیں کر سکدی۔ ایہہ دونے ٹیماں پہلے مقابلے والیاں گراؤنڈے آؤ۔ Be are be kabaddi کلب بندیشہ، رائل بیلجیم بمقابلہ بابا رمضان گجر کبڈی کلب، چک نمبر 468 سمندری۔ آؤ جی ٹیماں پہلے مقابلے واسطے۔ ویل ڈن جی، زندہ باد جناب رانا صداقت جی، آؤ، محبتاں دا شکریہ میرا ویر۔ اور صدقے کاکا گجر، ویل ڈن، زندہ باد۔ ایہہ وردی بھل کے نہیں آیا، میں تاں کہیا بھل آیا کاکا۔ آؤ جی، پہلے مقابلے واسطے ٹیماں ہن میرے گراؤنڈے آ جاؤ۔ بی are be kabaddi کلب بندیشہ اور رائل بیلجیم مد مقابل بابا رمضان گجر کبڈی کلب، چک نمبر 468۔ آخری 5 منٹ دا سماں، ایہہ ٹیماں کٹاں کر کے گراؤنڈے آؤ جلد توں جلد۔ سو ودھیا مقابلے دی شروعات میرے ویرو تھوڑی دیر توں بعد ہون جا رہی کھیڈ میدان دے اندر۔ محمد عثمان میموریل کبڈی کپ 470 سمندری دی دھرتی تے ترتیب دتا گیا، جیہدے چیف آرگنائزر جناب چوہدری عبدالرحمن گجر، اونر کبڈی دے عشق پیج دے محبتاں شکریہ جناب چوہدری طاہر گجر اور استاد ندیم صاحب اور جناب طیب گجر، جنہاں نے پریتاں سانجھے کیتیاں عثمان میموریل کبڈی کپ دے نال کہ مجھاں چنگدے کھان بدام گبھرو، کھیڈدے کبڈیاں ڈنڈ بیٹھکاں کڈھدے، جیندے رہن ماواں دے پت سوہنے، کھیڈ میلے پنجابیاں دے سدا رہن لگدے۔ ایہہ پنجابیاں دی ماں بولی کھیڈ دا سجیا پھبیا میدان، چک نمبر 470 دی دھرتی۔ ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ 468 بمقابلہ بی are be kabaddi کلب بندیشہ، رائل بیلجیم۔ آخری کال، ٹیماں اپڑو جی گراؤنڈے جلد توں جلد۔ اور جناب چوہدری شہباز علی بندیشہ جی گراؤنڈ آمد تے ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ Head coach be are be kabaddi کلب جناب چوہدری شہباز علی بندیشہ صاحب ویلکم، اور بابا رمضان گجر ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور مزمل بوٹا کبڈی کلب رائل کنگ، اوہناں دے کوچاں نوں ویلکم، فاری گجر، بھایا جٹ۔ اور جناب سعید گجر، باری گجر میموریل کبڈی کلب دے کوچ جناب استاد تارا گجر۔ آن والیاں تمام کبڈی کلباں نوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ آؤ جی ٹیماں، بھائی شہباز تے بابا رمضان جی، ہن آپاں ٹیماں گراؤنڈ لئیے، آپاں لیٹ نہیں کرنا۔ سو ودھیا پہلا میچ آپاں شروع کراؤنا بھائی۔ ویل ڈن جی، زندہ باد۔ میرے چیف گیسٹ چند لمحات توں بعد میرے کھیڈ میدان دی بن کے زینت۔ استاد ندیم، رانا جی پینسل لے کے، رانا افضل یاسر کدھر گیا؟ ویل ڈن، زندہ باد۔ جناب لالا واجد صاحب یو ایس اے والے، اور جناب لالا ماجد صاحب، لالا زاہد صاحب، لالا واحد صاحب، اور جناب رانا زبیر قادر صاحب آف یو کے، چند لمحات توں بعد بن گئے میرے کھیڈ میدان دی زینت۔ اور رانا جواد صاحب۔ استاد ندیم، پینسل تے دے دیو یار، کیہدے کول؟ میرے نال لہندے چڑھدے پنجاب دی بہت ہی ودھیا وائس، جس طرح کہ تسیں سٹائل توں بہت ہی ماشاءاللہ ویر ہے متاثر ہوئے، واقف آ۔ اگلی گل کرن گے میرے ساتھی اناؤنسر عزت مآب جناب رانا صداقت صاحب، فخرِ پنجاب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع رب سوہنے دے سوہنے نام توں، پاک نام توں، سچے نام توں، جیہڑا ساری کائنات دا مالک ہے، ساری کائنات دا خالق ہے، سارے جگ نوں پالن والا ہے، جیہدی شان دی گواہی، جیہدی ذات دی گواہی ہر اک شے دیندی ہے۔ کہ ایہہ رات دا جاگنا بہت اوکھا، اک جاگدا سخت بیمار راتیں، جاں جاگدا عشق دی لگی والا، جاں جاگدا یار دا یار راتیں۔ اک جاگدا چور سن اتے، جاں جاگدا پہرے دار راتیں۔ وارث شاہ ساری دنیا سوں جاندی، اکو جاگدا پروردگار راتیں، اکو جاگدا پروردگار راتیں۔ باقی گلاں بعد وچ ہون گیاں۔ پہلاں اسیں بہت بہت thank you کردے آں 470 سارے پنڈ دا، بئی اج تہاڈے سامنے محمد عثمان میموریل کبڈی کپ سجیا ہویا ہے۔ چار ٹیماں نیں ٹاپ دیاں، بھنگڑے پین جا رہے نیں کھیڈ کبڈی والے۔ اور اسیں اپنے ساریاں درشکاں دا دلوں thank you کردے آں، جتھوں جتھوں وی بھرا ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار بنے نیں۔ اے ٹو زیڈ سارے درشکاں دا بہت بہت ویلکم۔ ویر آئے نیں، کھیڈ کبڈی دے پریمی آئے نیں، سارے ویراں دا بہت بہت ویلکم۔ ہن ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار جیہڑیاں پگاں بنھن جا رہیاں نیں، رانا غلام قادر جی، رانا اذان صاحب ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار ہون گے۔ اج دے ساڈے چیف گیسٹ نیں۔ اور بہت بہت دلوں thank you بھا جی عبدالرحمن جی، بھائی عبدالرحمن گجر صاحب، ایڈمن کبڈی دا عشق پیج دے ایڈمن نیں جیہڑے، اوہناں دے ویر دی یاد وچ سجیا ہویا کبڈی کپ ویریو۔ بھائی طاہر گجر جی، بھائی عبدالرحمن گجر جی، راجہ وسیم جی، میاں شبیر صاحب، بھائی عدنان گجر، استاد ندیم گجر، ساڈا ویر، ساڈا بھرا، ساڈا یار، بھائی استاد ندیم گجر جی۔ ایہہ اوہ سارے بھرا نیں جنہاں اج بھئی 470 پنڈ دے وچ وڈے جھنڈے گڈے آ ویریو۔ رانا جبار صاحب، رانا غلام قادر جی، رانا اذان صاحب اور رانا رافع جی، نال ہون گے بھئی لالا واجد جی یو ایس اے والے، میانی کبڈی کپ جیہڑے کراؤندے نیں، جنہاں نوں جگ جاندا ہے، جنہاں دی دنیا دیوانی ہے، ہمیشہ کبڈی دی سپورٹ لئی قدم چکیا ہے۔ بھئی وڈے وڈے کھیڈ کبڈی، اینج کہہ لئیے کہ پھسے کم کڈھے ایہناں نے، ساڈے کمبوہ برادرز نے۔ اسیں دلوں thank you کردے آں لالا واجد کمبوہ جی اور لالا زاہد کمبوہ جی۔ ایس سمیں بھئی بہت سوہنا کمیٹی ولوں ویلکم کیتا جا رہیا ہے۔ بہت بہت دلوں شکریہ رانا جواد صاحب، رانا غلام قادر جی۔ اور محبتاں دا شکریہ جناب رانا جبار صاحب، رانا غلام قادر صاحب، رانا رافع صاحب اور رانا اذان صاحب اپنی تشریف آوری نوں یقینی بناندے آیا۔ میرے کھیڈ میدان دی زینت، اک واری تاڑی مارو میرے مہماناں واسطے۔ جناب رانا جبار صاحب، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال جناب رانا غلام قادر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور رانا اذان صاحب اور رانا رافع صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں کہ تساں پیر سلکھنے پائے نیں۔ کی رکھاں میں سجنا، مورے وریاں پچھوں آئے نیں۔ میرے اج دے چیف گیسٹ جناب رانا جبار صاحب، رانا غلام قادر صاحب، رانا رافع صاحب، اوہناں دے نال نال جناب کاکا گجر، ویل ڈن، زندہ باد۔ رانا اذان صاحب، جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو۔ ایس سمیں میرے چیف گیسٹ راجپوتاں دے شہزادے جناب رانا جبار صاحب، رانا رافع صاحب، رانا اذان صاحب، اوہناں دے نال نال جناب رانا غلام قادر۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ٹیماں گراؤنڈ آؤ جی، دونیں ٹیماں۔ اور بابا عبدالستار جی محبتاں دا شکریہ، جنہاں ولوں ساڈے واسطے پریتاں۔ اور میرے چیف گیسٹ میرے سٹیج دی بن کے، جی بھائی صداقت۔ ویل ڈن جی، زندہ باد۔ جناب رانا غلام قادر صاحب اور رانا جبار صاحب اور رانا رافع صاحب، رانا ایزان صاحب، دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم، ست بسم اللہ۔ اور صدقے جناب لالا ماجد کمبوہ صاحب، لالا سعد صاحب، لالا واز صاحب۔ ویل ڈن جی، زندہ باد۔ بگ سپانسر جناب لالا واجد صاحب USA، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب لالا ماجد صاحب، لالا سعد صاحب اور جناب لالا واز صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اپنی تشریف آوری یقینی بناندیاں ہویاں، اک کبڈی نال پیار کرن والے لور، میرے سٹیج دی زینت، لالا واجد صاحب، اوہناں دے ویر جناب لالا ماجد صاحب، لالا جاز صاحب، لالا واز صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم اے۔ ست بسم اللہ، جی آیاں نوں کہ تساں پیر سلکھنے پائے نیں، کی رکھاں میں سجنا موہرے ورھیاں پچھوں آئے نیں۔ اور ساڈے نال میانی کپ دے آنر لالا ماجد کمبوہ، لالا زاہد کمبوہ، لالا شاہد کمبوہ اور نال نال میرا ویر اے لالا حمزہ کمبوہ اور نال نال لالا واحد کمبوہ، کمبوہ بردرز 247 میانی والے آنر آئے آ، پاکستان دا تاریخی کپ کراؤن والے آئے آ۔ ایہناں واسطے ہی کہنا کہ تسیں صبح دی ٹھنڈی وا ورگے، ساڈے پنڈ نوں آؤندے راہ ورگے، تہانوں بھلیے وی تے کیویں بھلیے، تسیں آؤندے جاندے ساہ ورگے۔ لالا حمزہ، لالا ماجد، لالا زاہد، لالا شاہد، لالا واحد، رئیس اعظم میانی، ویلکم، جی آیاں نوں جی، بسم اللہ، پخیر راغلے، بہت بہت شکریہ۔ اور لالا شاہد تے کبڈی دے ماشاءاللہ 37، 38 سٹار تیار کر رہیا۔ لو you by, بہت بہت thank you, جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ آؤ جی ٹیماں، ہن گراؤنڈے آ جاؤ جلد توں جلد۔ چک نمبر 468 بابا رمضان گجر کبڈی کلب اور مد مقابل BRB kabaddi کلب بدیشہ رائل بیلجیم۔ اور میرے چیف گیسٹ جناب لالا واجد صاحب USA، جناب لالا ماجد صاحب، لالا زاہد صاحب، لالا واز صاحب، آنر میانی کبڈی کپ دے، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد لالا حمزہ صاحب۔ جی بھائی صداقت۔ بابا رمضان گجر کبڈی کلب اور BRB kabaddi کلب، بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب۔ اسیں ٹیماں اگے وی ریکویسٹ کراں گے، ٹیماں جیہڑیاں نیں اوہ کھیڈ گراؤنڈ دا شنگار بن جان۔ اور ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں لالا زاہد کمبوہ جی۔ کھیڈ کبڈی دی جتھے وی گل ہووے، میانی والے لالے ٹاپ تے نیں ویریو۔ بہت بہت سواگت ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار لالا زاہد کمبوہ صاحب، لالا واجد جی، لالا واحد جی، لالا حمزہ جی، اوہناں دے ویر ساڈے کھیڈ گراؤنڈ دے وچ آئے نیں۔ ایدھر حاجی شیخ شبیر جی بھٹھے والے، اوہناں دا وی اسیں دلوں thank you کردے آں۔ حاجی شیخ شبیر صاحب بھٹھے والے، پنڈ 144 9L، بہت بہت سواگت اے، ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں۔ کاکا گجر پت پنجاب دا، اوہدے ولوں وی اپنیاں سنگتاں دا سوہنا سواگت ہو رہیا اے۔ چوہدری عمران مانی کمبوہ صاحب، جی آیاں نوں۔ جناب عمران لودھی صاحب، بہت بہت ویلکم۔ عمران لودھی جی اور عمران مانی کمبوہ جی، بہت بہت جی آیاں نوں، سواگت۔ ٹیماں پلیز ریڈی شیڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جان۔ ٹیماں اگے ریکویسٹ اے ویریو۔ عبدالرحمن گجر، بئی عثمان گجر دے ویر نیں 70 والے۔ ایہہ بھرا نیں طاہر گجر، بئی عبدالرحمن گجر، جنہاں اپنے بھرا دی یاد وچ کبڈی کپ سجایا ہویا اے۔ رانا زبیر قادر جی، ایس سمیں اوہناں دا وی سوہنے اندازیاں دے نال ویلکم کیتا جا رہیا اے۔ رانا زبیر قادر صاحب، اوہناں دی آل سنگت دا اسیں بہت بہت ویلکم کردے آں۔ بئی ایس سمیں رانا جبار صاحب، رانا رافع جی، رانا اذان صاحب، رانا زبیر قادر جی، رانا غلام قادر صاحب، رانا رافع جی، رانا اذان جی، ساڈے میدان دا شنگار نیں، بہت بہت ویلکم۔ پنجابیاں دا بئی ایس سمیں ٹھاٹھاں ماردا ہویا سمندر ساڈے گراؤنڈ وچالے آیا ہویا اے۔ جتھے گئے پنجابی لے گئے نال کبڈی نوں، جگاں جگاں توں کرن پنجابی پیار کبڈی نوں۔ آؤ جی ٹیماں، ہن گراؤنڈے آ جاؤ جلد توں جلد۔ اج دا پہلا super semi final, be are be kabaddi کلب بدیشہ رائل بیلجیم مد مقابل چک نمبر 468۔ آ صدقے بابا خالد والا دی ست بسم اللہ جی آیاں نوں بابا خالد والا صاحب اور میرے اسٹیج دی زینت جناب رانا جبار صاحب اور جناب رانا زبیر قادر صاحب آف USA، انہاں دے نال نال جناب رانا احسان صاحب اور رانا رافع صاحب اور رانا غلام قادر صاحب، انہاں دے نال نال بگ سپانسر میانی کبڈی کپ دے جناب لالا ماجد صاحب، لالا زاہد صاحب، لالا واحد صاحب اور لالا حمزہ صاحب، تناں اناؤنسراں واسطے، ساڈے واسطے انعام اپڑیا لالا واجد صاحب ولوں، لالا زاہد صاحب ولوں، لالا واحد ولوں اور لالا واجد USA، انہاں ولوں محبتاں، شکریہ۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ Be are be kabaddi کلب بدیشہ رائل بیلجیم مد مقابل 468۔ لے بئی ڈھول بند پلیز۔ اودھر کہندے ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی شان، ساڈے علاقے دی پہچان، کیونکہ لائٹاں دا انتظام نہیں۔ کالے رنگ دے پلیئر 4:40 تے گھٹ دکھدے آ۔ آخری 2 minute, I want you but the last 2 minute remaining in this time. 2 منٹاں چ ٹیماں آ جاؤ بائی۔ جس طرح چودھری عبدالرحمان گجر نے دسیا سی کہ آپاں جیہڑے اصول، شرطاں، رول رکھے آ، اوہناں نوں فالو کرنا۔ آ صدقے مارو تاڑی پاکستان the famous coach. آ صدقے بھایا جٹ استاد فاری گجر، مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے ٹیم کوچ بھایا جٹ جی، ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ اور استاد فاری گجر، آ صدقے فیمس کوچ آ گیا گولڈن۔ نال اوہ پچھے پرانا ریفری آیا، رانا زبیر قادر جی۔ آہ ریفری اودوں دا جدوں فوجاں جھنڈیاں نال لڑدیاں سی، بہت پرانا استاد گامی۔ ویلکم عمران بھایا جٹ جی، ویلکم۔ استاد عبدالغفار فاری گجر، رئیس اعظم 232 حقیق سنگھ، استاد بلا نال نال۔ ویلکم جی آیاں نوں جی، بسم اللہ۔ دنیا بائی فرمائشاں بہت کر رہی آ۔ آہ جیہڑے سپیشل ٹک ٹاکر آ، زندہ باد جی صداقت بھائی۔ ٹیماں نیں گراؤنڈ دے وچ آ جان، سیٹ آ جان، میچ شروع کرا لئیے۔ کبڈی شان ہے، سماں بلوان ہے، کبڈی شان ہے۔ اور ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں لالا زاہد کمبوج صاحب، لالا واحد کمبوج جی، اور جگ جاندا ہے، دنیا جاندی ہے بئی کہ میانی آلے لالیاں دی کی گل کریے، جتھے سدیے اوتھے پہنچ جاندے۔ ایہناں نوں ویکھ کے خوشیاں چڑھ جاندیاں، کھل پھلاں وانگوں ہونٹ جاندے۔ اوہ کبڈی نوں ہور اچا کرن دے لئی دے لمے لمے نوٹ جاندے۔ مالک سدا سلامت رکھے۔ اوہ کہندے میانی والے لالیاں نوں، جتھے جاندے ودھائے شوق جاندے۔ مالک سدا چڑھدی کلا وچ رکھے لالا واحد جی، لالا زاہد ہوریاں نوں، جتھے جاندے ودھائے شوق جاندے۔ زندہ باد جی۔ انشاءاللہ ہجے تسیں دیکھیو۔ لالے ہوناں دی اک ہور گل آ، ایہہ کبڈی دے وچ کوئی معاملہ بندا نا تے ایہہ بندے ویکھیا گل نوں گھٹاؤندے نیں تے اگ لاؤندے، تیلی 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 لائی جاندے۔ او یار کملیو، وادھ گھاٹ ہو جاندی آ۔ ایہہ میں اج نا بھرے گراؤنڈ دے وچ گل کروں گا، جیہڑے بندے ایویں کم نوں چک دیندے، ایویں نہ کریا کرو یار۔ ایتھے 4 لکھ دی کوٹھی ہوندی آ تے پت نوں 6 مہینیاں بعد اگلے پنڈوں باہر تناں مرلیاں چ بہا دیندے آ تے فیر کوڈی آ۔ کوچاں دا وادھا گھاٹا ہو جاندا، شاگرداں دا وی ہو جاندا۔ تے منڈے بہت اج کل دے نکے منڈے، اوہناں بارے میں گل کرنی آ۔ تے اوہ کوڈی نوں نا ایداں نہ کریا کرو، ٹک ٹاک بناؤ، گل بات سناؤ، پر جیہڑی کسے نوں چنگی لگے۔ ہن بہت منڈے گلاں ایہو جیہیاں کر دیندے، اوہ لڑائی دا گھر بنا دیندے آ۔ ایداں نہ کریا کرو۔ بہت شکریہ جی۔ اچھا، ایہہ ریفری جنے وی آ نا، ریفری آفیشل، بڑی مہربانی کر کے اپنی پوزیشن تے پہنچو۔ رانا صداقت کتھے، میری جان کہاں ہے؟ پلیز۔ زندہ باد جی۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ 468 اور بی are be kabaddi کلب، ٹیماں گراؤنڈے اپڑو۔ بی are be kabaddi کلب اور 468 دا بئی تکڑا مقابلہ ہون جا رہیا اے۔ ایدھر طاہر گجر، ساڈا ویر، مچھاں والا گجر جیہنوں آکھدے آ، اوہ بھرا ایس سمیں کہندے پورے فارم دے وچ آ، منڈا گجراں دا۔ کہ منڈے گجراں دے کیہڑا کسے نالوں گھٹ نیں بئی، ہو منڈے گجراں دے۔ ایدھر استاد فاری گجر جی، ایس سمیں ساڈے گراؤنڈ دا شنگار نیں بئی عمران بھایا جی، بہت دین آ، بڑا وڈا رول آ ایہناں دا وی۔ کبڈی دے گراؤنڈاں دا شنگار ہوندے نیں، وڈے مان نیں، وڈے پیار نیں ایہناں ویریاں دے۔ کہ کبڈی کبڈی کردے پھردے پت پنجابیاں دے، گڈی آؤندے نیں ایہہ جھنڈے کامیابیاں دے۔ جیہڑے گبھرو تڑکے اٹھ گراؤنڈے آؤندے اے، اوہی گبھرو دھرتی دا فیر ناں بناؤندے اے۔ چھڈو نشے پتے تاں ہشیار بن جاؤ، آ جاؤ کھیڈ لو کبڈی تاں سٹار بن جاؤ۔ کبڈی کبڈی کردے پھردے پت پنجابیاں دے، گڈی آؤندے نیں ایہہ جھنڈے کامیابیاں دے۔ اور استاد پارس جی، بہت بہت سواگت۔ پنجابی بولاں دا بادشاہ کمنٹیٹر، ایس سمیں بہت بہت ویلکم کردے آں۔ پنجابی لہر بھائی سکندر جی، بھائی کھالہ بدل جی، استاد گامی صاحب، جی آیاں نوں۔ جنے وی بھرا آئے نیں، سارے ویریاں دا دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کردے آں۔ حاجی شیخ شبیر صاحب، بھا جی شبیر جی، عمران لودھی صاحب اور بھائی اسلم صاحب، بھائی عمران مانی کمبوہ جی، رانا فوجی سلطان، رانا شفا جی، حاجی شیخ شبیر صاحب بھٹھے آلے، ساریاں سنگتاں دا بہت بہت ویلکم۔ بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب اور رمضان گجر بابا جانا جی، بھئی رانے آتی ورگے، نفیس گجر ورگے جیہڑے استاد نیں سٹار تیار کیتے نیں، اوس استاد دا کلب آ رہیا اے گراؤنڈ دے وچ۔ بھئی نفیس گجر نوں جگ جاندا اے، دنیا جاندی اے کہ منڈا سمندری والا ات ہے کراؤندا، سرے دیاں ریڈراں نوں ودھ ودھ ڈھاؤندا، بکرے بلاؤندا، جپھے تکڑے لاؤندا۔ او شیر رمضان گجر دا، نفیس گجر، کہندے انڈیا کینیڈا دے ریڈراں دے انجن ہے بہاؤندا۔ بھئی منڈا سمندری والا ات ہے کراؤندا۔ نفیس گجر دا استاد کجھ سمیں تک ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جائے گا ویریو۔ بھئی اور بھئی طاہر جی، بھئی عبدالرحمن گجر جی، میاں شبیر صاحب، حاجی سپورٹس، ایہہ اوہ بھرا نیں حاجی سپورٹس والے، پورے پاکستان دے وچ اج کل متراں دا ناں چلدا اے، پورے پنجاب دے وچ نام چلدا اے۔ جتھے جتھے کبڈی آ، حاجی سپورٹس والیاں دا نام چلدا اے۔ بھئی میاں شبیر جی، سو نائس آف you, تہاڈے پیار دا بہت بہت تھینکس۔ اور ساڈے تکڑے پروموٹر بھئی جیک سدھو جی، جیک سدھو صاحب وی ساڈے نال لائیو جڑے نیں۔ بھئی کومل سدھو صاحب، جیک سدھو جی وڈے پروموٹر نیں کبڈی دے کینیڈا آلے، اسیں اوہناں دا we thank you کردے آں، جنہاں ولوں بھئی فرسٹ پرائز دتا جانا بھئی ساڈے عبدالرحمن گجر ہوریاں نال۔ پورے مان ہون گے، پورے پیار ہون گے۔ بھئی جیک سدھو صاحب، منڈا سدھواں دا، کہندے عین ات کرائی جاندا اے ویریو کہ انڈیا کینیڈا جیک سدھو دی ایہہ ٹور، انڈیا کینیڈا جیک سدھو دی ایہہ ٹور۔ نہیں کبڈی دے میداناں وچ متراں دا جوڑ، جنھے کبڈی دی سپورٹ لئی قدم سدھا چکیا، اتوں بابے نے وی چڑھدی کلا دے وچ رکھیا۔ نہ ایہہ ویکھدا اے لکھ، نہ ایہہ ویکھدا کروڑ، انڈیا کینیڈا جیک سدھو دی ایہہ ٹور، انڈیا کینیڈا جیک سدھو دی ایہہ ٹور۔ زندہ باد جی۔ اودھر پاکستان دی، انڈیا دی، کینیڈا دی، یو کے the famous آواز، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، عزت مآب جناب استاد اعجاز پارس صاحب تشریف لے کے آئے۔ ویلکم جی، آیاں نوں جی، بسم اللہ، بہت بہت شکریہ۔ اور اج دے سارے متراں دا، حاجی سپورٹس آلیاں دا بہت بہت thank you کردے آں، بہت بہت شکریہ۔ اودھر جیک سدھو کینیڈا، رومی سری آلے، مہادیو کنسٹرکشن ٹریڈنگ آلے ویر لائیو جڑے آ۔ کومل سدھو جی، بہت بہت thank you, زندہ باد جی۔ آؤ جی آؤ، ٹیماں آ جاؤ، پلیز پلیز ٹیماں آ جاؤ۔ آہ دیکھ لے راجہ وسیم، اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ بہت بہت شکریہ جی، اعجاز پارس صاحب تشریف لیائے اور اگلی گل استاد اعجاز پارس صاحب کرن گے۔ ہیلو ہیلو، ووکل ویرے سیٹ کرا دیں۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کہ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ ایک نور تھیں سب جگ پجیا، کون بھلے کو مندے۔ اور نک نتھ خصم ہتھ، کیرت دھکے دہ، جہاں دانے تہاں کھانے، نانکا ست سہہ۔ اور ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اونٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ اور آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اور لالا شاہ جی، انج ٹور نال منگن لئی آ گیا واں، اپنے آپ نوں جیویں نہیں لوڑی دا میں۔ تے اوہدے منگن دے ادب آداب وی نہیں، منگتا اونج وی آں نیت تھوڑی دا میں۔ تے پہلے پور چوں خیر پیا منگنا واں، حقدار نہیں بھاویں کروڑی دا میں۔ تاں ہو سکدا نہیں جاواں ناکام عاشق، لینا صدقہ بتول دی جوڑی دا میں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں، جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے، اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ کہ میں مٹی، میری ذات وی مٹی، تاں میرے گل مٹی دا بانا۔ ماں میری نے مٹی جمی، تاں میرا بابل مٹی کھانا۔ مٹی جمی خوشی منائی، تاں میرا ناں رکھیا مر جانا۔ جد مٹی نے مٹی چھڈی، تاں ساڈے ڈھک ڈھک بہن مکانا۔ ساڈا ویر محمد عثمان گجر ساتھوں وکھ ہویا۔ ایہہ تقدیر دے کم، ایہہ موت جیہڑی کسے نوں نہیں بلاؤندی، جیہنے ہمیشہ ہی اپنی مرضی کیتی ہونی نے۔ ایہہ ساڈا بائی ساتھوں وکھ ہویا، پر اوہدے چیتے وچ عبدالرحمن گجر، میں ایہہ گل ہمیشہ بائی کردا آیا تاں کردا آؤں گا۔ بہت ساریاں گلاں دی وجہ توں مینوں گھاٹے وی جھلنے پیندے آ۔ تہانوں پتہ، جیہڑے میرے نال جڑے ہوئے متر آ، کہ سچیاں گلاں توں گھاٹے تاں فیر بائی جھلنے پیندے آ۔ ایہہ اک اوہناں سچیاں گلاں وچوں لالا زاہد جی اک گل سچی ہور وی ہے۔ میں کہندا ہندا کہ عبدالرحمن گجر دا ناں جیہڑا بیبا گجر ہونا چاہیدا سی۔ بئی ماپیاں نے عبدالرحمن رکھیا، وی بہت سوہنا ناں، اللہ دے پیارے نبی نوں بہت پسند آ ایہہ ناں۔ پر بیبا گجر ایہہ جیہنے اپنے چک دی، سمندری تحصیل دی پچھان بنا دتی۔ ساڈے حاجی سپورٹس والیاں دیاں محبتاں، فیر طاہر گجر مچھاں والا اور ساڈا بہت ہی سوہنا بائی استاد ندیم، ایہہ سارے متراں نے اپنے 470 دی اک شان، اک جان بنائی ہے۔ جیہڑے بندے گھروں کبڈی دیکھن آئے آ نا، تاں اوہناں تک میری آواز وی پج رہی ہے۔ اوہ میرا شہزادہ افضال دوہتھڑ آیا ای۔ جنہاں بندیاں تک میری آواز آ رہی نا، لے بئی جیہڑا کبڈی نوں پریم کردا، اوہناں نوں قسم لگے، اک واری عبدالرحمن گجر لئی تاڑیاں سارے مارو نا پہلے تاں۔ اور پنڈ والیو، تہانوں میں اک گل دس دیواں، پاکستان دی سارے دی کبڈی دے وچ، لہندے پنجاب دی ساری کبڈی دے وچ، جد آہ جنے وی چینل آ، اوہ دیکھ کنے کھڑے آ، آہ سارے ہی میرے نال پیار کرن والے، اوہ دیکھ کیہے کیہے جیہے نین نقشاں والے بندے کھڑے آ۔ ایہہ مینوں سارے ہی بڑے پیارے آ۔ پر جد اسیں کبڈی دے ودھا لئی چینلاں دی گل کراں گے، تاں کبڈی دے عشق دا جیہڑا یوگدان ہے، کبڈی دا عشق والیاں دا جیہڑی محبت ہے۔ ہن تسیں دیکھو، اج ہی ایہہ دیکھو کہ ساڈا رانا صداقت ہے، نویں بلاریاں چوں اک برانڈ بلارا منڈا۔ رانا افضل یاسر تاں ہے ہی برانڈ آ بائی، کوڈو آ بیٹھا ہویا، ایتھے سکھی وی سی ساڈا، ہن ملک صفدر صاحب وی آ رہے آ۔ ہاں جی، رائے پوریاں دا سواگت کردے آں جی، ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں، رائے پوریاں دا سواگت کردے آں۔ برانڈ بندیاں نوں ویرے دسنا نہیں پیندا بئی آپاں کون ہونے آں۔ جیویں کہ میں گل کردا ندیم دلہ سکاٹ لینڈ کبڈی سپانسر، محمد فاروق رائے پوریا مرحوم، شکیل رائے پوریا، رحمان رائے پوریا، لقمان رائے پوریا، سلمان چوہدری، فیضان رائے پوریا، کبڈی سٹار عبداللہ پنو، میاں فیضان صاحب۔ اور کبڈی دی ہن میں اک گل 470 والے تہانوں ہور وی دسدی جاواں کہ اج جنا کو سٹیج لگا نا، ایہدے نال دے 20 سٹیج ہون نا تاں عبدالرحمن گجر دے جیہڑے تعلق والے آ پورے ہونے آ۔ پورے پاکستان چ لوک ایہنوں انج پیار کردے۔ ہن دے نا 388 والے اپنے میاں اشفاق ہونی آئے آ سارے، جناب میاں راشد آیا، چودھری سلطان جٹ آیا اور میاں شیراز آئے ہوئے آ اور پاکستان the brand cup, number 1 cup کراؤنے والے لالا برادرز آف میانی، لالا شاہد کمبوہ جی، لالا زاہد کمبوہ جی، لالا واحد کمبوہ جی، چیئرمین ساڈے انشاءاللہ، اور ساڈے لالا واحد کمبوہ USA، لالا ماجد کمبوہ USA اور لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے۔ جناب، ایہہ پاکستان دے جھوٹے کپ کراؤنے والیاں پارٹیاں دونے بیٹھیاں، اوہ 388 والے وی تے میانی والے وی۔ ایہناں توں اڈ آ ساڈے رائے پوریے آ گئے۔ ساڈا ایونٹ جد وی ہویا، کجھ بندے ایسے آ جنہاں دا حصہ جیہڑا آپاں کڈھ نہیں سکدے۔ عبدالرحمن، اک واری میرے کولے آ، لائیو والا کیمرا بھائی فوکس کر۔ ساڈا طیب، اک بھائی ساڈا آ جیہدے بنا اپنا عبدالرحمن گجر نے اج تک نہ کوئی ایونٹ کرایا، نہ کوئی زندگی دے گھاٹے وادھے، ہر دھپ چھاں دے وچ نال کھڑا ہون والا۔ کوئی ہور نہیں ویریا، راؤ ابوذر اخلاق، نام ہی کافی ہے ویرے دا۔ اور ساڈے پنجاب دا جیہڑا وسیب ہے کہ سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ راؤ ابوذر اخلاق نے ہمیشہ ہی انج کر کے دکھایا بھائی۔ فیر ندیم دلہ سکاٹ لینڈ، ایہہ سکاٹ لینڈ والے رائے پوریے جیہڑے آ، ایہناں دا یوگدان وی ہمیشہ ہی ساڈے ایس کپ چ اور عبدالرحمن گجر نال ہر دھپ چھاں دے وچ کھڑے ہونے والے۔ جیویں میں میانی والے لالیاں دی گل کیتی، ایویں ندیم دلہ۔ فیر اک بھائی ساڈا ہے مرزا محمد نعیم لوہار، جیہدا صاحبزادہ مرزا ریحان نعیم لوہار اج پجن گے ایتھے گراؤنڈ دے وچ۔ ایہہ اچیچیاں محبتاں، اچیچیاں سانجھاں ہوندیاں۔ اور سانوں بھائی جی ایس واری جوائن کیتا کبڈی جگت دا اوہ جھوٹا کبڈی پروموٹر جیہڑا بھائی برانڈ ہے، جیہدے بارے میں کہندا ہندا کہ آ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جٹ جتھے سجن دین کھلار۔ جیک سدھو کینیڈا والا، کینیڈا والا بھائی ساڈا جیک سدھو۔ جد اسیں کینیڈا گئے نا ویرے، جیک بھائی نے نا اوتھے دس دتا وی گھرے آئے ہوئے متراں دا کیویں سواگت کریدا، کیویں مان ستمان ستکار کریدا۔ اور بھائی ایس واری ایس ایونٹ دا ساڈا فرسٹ پرائز جیہڑا ہے جیک سدھو بھائی دے رہے۔ اور ویرے اوہ بھائی ہے ساڈا سدھو برادرز، جنہاں نے کینیڈا دے وچ وی کاکا سرا کرایا۔ اور ہن اک میں اعلان ہور کردا جاواں، جیک بھائی ولوں اعلان آ، باقی متراں نے جنہاں جو جو سٹیپ لینا اوہناں دی اپنی مرضی ہے۔ جیک بھائی نے اعلان کیتا کہ پاکستان چ جنے وی چوٹی دے کپ ہوندے آ، اوہناں وچ پورا یوگدان ہوؤگا۔ جٹ پورا پباں تے بھار پا کے کھڑا ہوؤگا، ہک دی زور نال اور پورے ٹل نال اوس کپ نوں پروموٹ کرو۔ کبڈی پروموٹ کرنی ہے کہ جتھے پنجابی وسدے آ، دنیا دے کسے کونے کھونجے دے وچ وی، چڑھدے پنجاب توں ایہہ ببر شیر اٹھیا، کینیڈا دی دھرتی جا کے سیٹل ہویا اور ہن لہندے پنجاب دی کبڈی واسطے وی عبدالرحمن گجر دے نال پورا موڈھا لایا۔ سردار جی، بہت شکریہ، گہہ گڑواں دھنواد تہاڈا، پورے سدھو پروار دا بہت زیادہ گہہ گڑواں دھنواد ساڈے ولوں، اچیچے طور تے ساڈے بھائی عبدالرحمن گجر ولوں گہہ گڑواں دھنواد آ تہاڈا۔ فیر بھائی جد پروموٹراں دی گل کردے آں تے چودھری سلیمان فیاض فڑیچ، جیہدے ولوں اج مان سنمان وی ہے عبدالرحمن گجر دا 50,000 روپئیے دے نال۔ پچھلے کپ تے میرا، پچھلا جیہڑا ٹورنامنٹ ہویا تاں میرا 50,000 نال مان سنمان کیتا چودھری سلمان فیاض وڑائچ آف پپناکھا۔ ایہہ ساڈا شہزادہ نوجوان ہے، وڑائچ اونج وی دیکھنے نوں وی سوہن سنکھا بڑا اور یاراں دا یار وی ہے۔ اج 50,000 نال مان سنمان آ اوہدے ولوں۔ جناب دلجیت باسی، بلجیت باسی، USA والے ساڈے بھائی، prizes for best raider and best stopper، Wasim راجہ بھائی ساڈی جان ہے بھائی ساڈا، اور میاں شبیر صاحب حاجی سپورٹس والے، عبدالرحمن گجر نوں اس سمندری دے وچ پر کبڈی پیدا ہوئی ہے، ایتھے ودھی پھلی ہے، پر جیہڑے برانڈ بندے ہوندے اوہ برانڈ ہی ہوندے، جیویں عبدالرحمن گجر ہے، حاجی شبیر ہویا، میاں شبیر حاجی سپورٹس والے۔ فضل حق بھائی آ جا، آ تیرا اپر جیہڑا میں کسے ہور نوں دے دینا، فیر توں بہت اپر توں بہت لڑائی پاؤنی ہے۔ ہیگی آ نا، ایہدے وی اپر ہیگا نا؟ اچھا، اندر آ جا ہن۔ اچھا جی، مزمل بوٹا کبڈی کلب اور استاد سعید باری گجر کبڈی کلب، ایہہ وی آ کے اپنی کٹ لے۔ آ گیا جی فضل، آ گیا فضل حق آ گیا، نال اچھو بھائی آ گیا، خالہ بدل آ گیا۔ اچھا میں تہانوں اک دو گلاں نا، افضال طاہر دوتھڑ آیا یار، ساڈا مان ہے ویرے، فخر ہے سانوں تیرے تے۔ بائی ساڈا کبڈی دے گھر توں بہت دور ہے، پر کبڈی the promotion لئی بڑا وڈا حصہ ہے۔ اج دا ساڈا ایونٹ جیہڑا، میں اس حوالے نال گل کردا جاواں کہ چینل والا کوئی مس نہیں ہونا۔ عبدالرحمن دا لوکاں نال ملن ورتن ہی ایہو جیہا۔ آفیشل کوئی نہیں مس ہونا، کیونکہ عبدالرحمن سارے آفیشلز نال وی پیار کردا تے اسیں کمنٹیٹر وی اج سارے ای آئے آں۔ ٹھیک اے، بینگ سینئر، وڈا ہون دے ناطے اسیں ایہہ کوشش کراں گے انشاءاللہ، اک جیہڑی بدمزگی ہوئی سیگی گگو، اوہ نہیں ہوؤگی۔ منڈیاں نوں ساریاں نوں، جیہڑا جیہڑا جیویں ہیگا، ساریاں نوں اوہناں دا عبدالرحمن گجر صاحب نال میں سیٹ اپ بناؤنا، جیویں جیویں کہن گے انشاءاللہ ساڈے کمنٹیٹرز جیہڑے۔ ٹھیک اے، کوڈو آیا ہویا، سکھی آیا، ہور جنے وی اے، پر جیہڑے مین کمنٹیٹرز پینل ہوؤگا، بینگ سینئر عبدالرحمن گجر صاحب دے مشورے نال، رانا صداقت خان اور رانا افضل یاسر خان جی اور ملک صفدر صاحب اور میں تہاڈا بھائی اعجاز پارس، اسیں اک اک ہاف جوڑا جوڑا کراں گے۔ میں تاں چلو رانا افضل یاسر، دونے رانے اک پاسے نہیں ہونے چاہیدے، رانیاں دا تے اک دا وی بڑا بھار ہوندا، کیوں رانا صداقت؟ دوئے پاسے ملک صفدر نوں تے رانے صداقت نوں کر دیواں گے۔ ایہہ دونے اک اک ہاف جیہڑا اسیں، میں تے رانا افضل یاسر بول لوں گے اور اک ہاف جیہڑا اے اوہ رانا صداقت سی اور ملک صفدر صاحب بول لین گے۔ کوڈو آ ساڈا، سکھی آیا، سکھمن چوہلا ساڈا۔ ایہہ ساریاں نوں انشاءاللہ جتھے موقع بنوگا انشاءاللہ ایہہ بچے آ۔ فیر پت پنجاب دا کاکا گجر وی آیا ہویا۔ ایہہ حقی اوہی اے جیہڑی اوہ رانا افضل یاسر جیہدی پبلسٹی بہت کر؟ اچھا، اپنی اے، کیونکہ رانا افضل یاسر وی بھائی جیہڑی شے دی کردے نیں۔ رائے پوریو، سواگت آ تہاڈا جی، بہت زیادہ شکریہ۔ ندیم دلہ بھائی ساڈے اوہ اے، تہانوں پتہ میں وی ایس ایونٹ توں، ایہہ ایونٹ میرے توں بنا وی ہوندا نہیں اور ندیم دلہ صاحب توں وی نہیں ہوندا بنا۔ رائے پوریے اپنا جڈا وڈا حصہ پاؤندے آ، بہت زیادہ شکریہ۔ اک واری فیر تہانوں سواگت کردے آں۔ محمد فاروق رائے پوریا مرحوم، شکیل رائے پوریا جی، رحمان رائے پوریا جی، لقمان رائے پوریا جی، سلمان چوہدری صاحب، فیضان رائے پوریا کبڈی سٹار، عبداللہ پنوں اور میاں فیضان صاحب، all of you welcome sir، بہت زیادہ شکریہ۔ لالا بردرز آف بیانی اور ساڈے میاں صاحب جیہڑے جو سلطان جٹ، میاں اشفاق صاحب، میاں راشد ستار، میاں شیراز ستار، لو you all جی۔ میاں صاحب، حاجی صاحب، بہت زیادہ شکریہ۔ حاجی صاحب وڈے کپ کراؤندے آ، سرا کراؤندے آ اور ایہہ جنے وی کبڈی پروموٹر آ، جنہاں چ باجوہ صاحب، سواگت تہاڈا وی۔ باجوہ جی، جی آیاں نوں۔ حاجی شبیر صاحب، میاں شبیر صاحب، حاجی سپورٹس والے، جناب وسیم راجہ جی، اور میں اچیچے طور تے اج بہت زیادہ شکر گزار ہاں کہ میرا بھائی شیخ شبیر صاحب بھٹھے والے، جناب بسم اللہ جی، ساہیوال توں شیخ شبیر صاحب بھٹھے والے، سواگت کردے نیں شیخ صاحب۔ مانی کمبوج جی اور شیخ شبیر بھٹھے والے۔ آہ دیکھ لو، سارے ریفری وی آ گئے آ، کمنٹیٹر وی آ گئے، کیمرے والے وی آ گئے آ۔ طاہر گجر مچھاں والا دے ویاہ تے ایہہ ساری سنگت جیہڑی اے فیر ہونی، ایہہ ویاہ وی ہن نیڑے نیڑے ای آ۔ نہیں، نیڑے نیڑے کر لینا آپاں کھچ کھچا کے۔ افضل طاہر دوہتھڑ آیا، مینوں بہت ای خوشی ایس اپنے بائی دی اے کہ ایہدا کبڈی نال جیہڑا پریم اے، جیہڑا پیار اے، اللہ پاک میرے بائی نوں سلامت رکھے۔ اور ایہہ اوہ بندہ جیہڑا سچ بولنے توں ڈردا نہیں۔ ڈر مینوں ایہی رہندا کتے گولی شولی نہ ایہنوں وج جے، کیونکہ ایڈا سچا بندہ اپنے پاکستان چ ویرے وارے نہیں کھاندا۔ بہتا سچ بولن والا بندہ ہووے، ٹنگ دئی دا اسیں۔ ساڈے تاں ویرے رواج ای نہیں، اللہ دا شکر اے۔ آپاں تاں جیہڑا جھوٹھ بولو، اوہنوں سر متھے رکھاں گے۔ آ جاؤ جی ٹیماں، آ جاؤ پہلے میچ دیاں۔ بندیشہ رائل بیلجیم، بابا رمضان گجر، بابا جانا گجر، نام ای کافی اے۔ اور بابے جانے نال اسیں سارے ای بہت پیار کردے آں۔ آہ میرا ویر بیدا آیا، welcome, welcome جی۔ ایہہ سٹار آ ساڈے سارے، ساڈا فخر اے، مان اے۔ آصف سرویا جی، بسم اللہ۔ جناب، جنے متر آ گئے، رانا کرام صاحب آئے آ، بابا خالد والا جی، تہاڈا وی جی آیاں نوں، چوہدری سفیان گل صاحب، 54 ٹوٹیاں، جی آیاں نوں ویرے۔ جیہڑے متر آئی جاندے آ، ساریاں دا سواگت کردے آں۔ باجوہ جی، ویلکم۔ لو جی، پہلے میچ دیاں ٹیماں آ جاؤ۔ رانا افضل جی، پھڑاؤ کوڈو نوں مائیک ذرا۔ سکھی، ایدھر آ۔ ہیلو۔ آ جاؤ جی، آ جاؤ، کلب آ جاؤ اپنا گراؤنڈ دے وچ پہلے میچ واسطے۔ بابا رمضان گجر اور دوئے پاسے جی اپنا مزمل بوٹا کبڈی کلب۔ آ جاؤ دوویں کلب گراؤنڈ دے وچ۔ ہاں، لائٹ نوں ویکھ کے ویرے ٹھنڈے نہ پاؤ، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ ٹیماں آ جاؤ جی گراؤنڈ دے وچ۔ اور میں تہاڈا اپنا ویر رضوان سکھی، کبڈی بلارا محمد اعجاز پارس صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اوہناں دا پتر، اوہناں دا شاگرد تہاڈی سیوا دے وچ حاضر۔ اور جنیاں ایس ٹائم سٹیج تے چدھاواں بیٹھیاں، ساریاں دا بہت زیادہ شکریہ جی۔ اور میانی کپ دے اونر ڈاکٹر عبدالرشید مرحوم دے شیر پتر جناب لالا شاد کمبوہ جی، لالا صائم کمبوہ دے پاپا جان اور جناب لالا زاہد کمبوہ صاحب جی، بہت زیادہ شکریہ۔ لالا واحد کمبوہ جی، جنرل کونسل، بہت زیادہ شکریہ جی محبت دا۔ اور جناب نال رانا زبیر قادر صاحب یو کے والے، ساریاں چدھراواں دا بہت زیادہ شکریہ جی۔ کھلیاں باہاں، کھڑے متھے، جی آیاں نوں جی۔ ٹیماں یار آ جاؤ گراؤنڈ دے وچ۔ پہلے میچ دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی۔ ایس ٹائم سارے متر جنے وی پجے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ جی۔ کہ کرماں باجھ پیاریاں جون کوئی نہ۔ ہاں جی ویرے، انتظامیہ ولوں اعلان اے کہ 2 منٹاں توں پہلے اگر کلب گراؤنڈ دے وچ آ گئے تاں ٹھیک اے، نہیں تاں دوہاں کلباں نوں جرمانہ کر دینا جی۔ مہربانی بابا رمضان جی، آ جاؤ کلب لے گراؤنڈ دے وچ۔ اور دوئے پاسے مزمل بوٹا کبڈی کلب، آ جاؤ جی، آ جاؤ، دوہیں کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ کہ کرماں باجھ پیاریا جون کوئی نہ، کرماں باجھ پیاریا جون کوئی نہ، بھاویں مگر ای لالاں دی پنڈ ہووے۔ جناب چودھری حنیف مانگڑ صاحب جی، بھا جی فارس ولوں کھلیاں باہاں کھڑے متھے۔ جی آیاں نوں جی حنیف مانگڑ صاحب جی، تہاڈی محبت دا شکریہ جیہڑے کبڈی نوں دیکھنے واسطے پجے آ۔ آ جاؤ جی، آ جاؤ کلب آ جاؤ، 2 منٹ the time اے۔ اگر 2 منٹاں توں پہلاں کلب آ گئے تاں ٹھیک اے، نہیں تاں میرے دوہاں کلباں نوں جرمانہ کر دینا جی۔ طاہر گجر ولوں اعلان اے، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اوہی اے جی، اوہی اے کہ کرماں باجھ پیاریا جون کوئی نہ، بھاویں مگر ای لالاں دی پنڈ ہووے۔ کرماں باجھ پیاریا جون کوئی نہ، بھاویں مگر ای لالاں دی پنڈ ہووے۔ جا کے وچ بازار دے وکن کھوٹے، بھاویں مگر دلالاں دی جنج ہووے۔ بیجو کنک تے اگ پگھاڑ پیندا، بھاویں خاص نیائی دی ونڈ ہووے۔ تے بھائیاں باجھ محمدا کنڈ ننگی، بھاویں مگر قبیلے دا ٹرنڈ ہووے۔ بھائیاں باجھ محمدا کنڈ ننگی، بھاویں مگر قبیلے دا ٹرنڈ ہووے۔ محمد عثمان میموریل کبڈی کپ 477 دی ایہہ پاک پوتر دھرتی تے جیہڑا اج the event ایہہ سجیا۔ اور میں سارے آؤن والیاں ہیلو۔ اچھا یار، دونے ٹیماں جیہڑیاں جنہاں دا پہلا میچ اے، پاکستان دے سٹار کھڈاری اے، سٹار کوچ اے۔ ویرے دیکھ لو، لائٹ کوئی وی نہیں لائی ہیگی، کوئی لائٹ نہیں ہیگی ویرے۔ اتوں موسم ہویا اے بے ایمان۔ تے مہربانی کر کے ویرے آ جاؤ، مہربانی کر کے چھیتی آ جاؤ۔ میاں کاشف مشتاق صاحب، اپنے ایونٹ تے لائٹاں ہیگیاں سیگیاں۔ ہاں، تاں آپاں گھڑی کڈھ گئے سیگے۔ اج لائٹاں نہیں ہیگیاں ویرے، میچ آپاں پورے کراؤنے آ۔ چھیتی ویرے گراؤنڈ چ آ جاؤ، دونے ٹیماں آ جاؤ۔ بندیشہ رائل بیلجیم اور اوہناں دے موہرے دوئی ٹیم اے بابا جی رمضان گجر، اک برانڈ۔ کیوں حاجی صاحب، انج ای اے؟ ساڈے سمندری دی پچھان اے بابا جانا باجوہ صاحب اور طاہر گجر دے ویاہ تک ویرے ایہہ آ ایونٹ جیہڑا چیتے رکھیا جانا، فیر اوہ ایونٹ دیکھن والا ہونا۔ سارے بائیاں آؤنا طاہر گجر مچھاں والا اپنا اوہدے ویاہ تے۔ ٹیماں ویرے آ جاؤ سارے، دونے ٹیماں اگے بینتی اے کہ ویرے بائی بن کے چھیتی گراؤنڈ چ آؤ۔ بندیشہ صاحب آ جاؤ، دوئے پاسے بابا جانا گجر جی، بینتی کردے تہاڈے اگے وی، وی چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ عثمان گجر میموریل کبڈی کپ۔ آ گئی جی ٹیم اک تاں آ گئی اے۔ رانا افضل یاسر، توں میرے نال پہلا ای ہاف کرنا، پھڑ لے مائیک، ٹھیک اے؟ دوئے ہاف چ فیر دینے آں، اک اک ہاف کر کے آپاں انشاءاللہ ودھیا طریقے نال مینج کروں گے۔ رانا افضل یاسر برانڈ اک ایسا بائی کمنٹیٹر اے جیہدا اک اپنا ٹھٹھ اے، اپنا اک انگ اے، اپنا پکھ اے۔ اور جیہڑے رانے افضل یاسر دے فین آ ویرے، سانوں باقی کمنٹیٹر منہ وی نہیں لاؤندے۔ ایہہ تہانوں دسدا، ایہو جیہا ٹیسٹ ڈویلپ کر دیندا۔ بہت ساڈا ہے تاں جونیئر پر بہت کرو بندہ وی اپنے کم دے حوالے نال۔ رانا افضل یاسر جی اور رانا صداقت، نویں بولن والے منڈیاں دے وچوں اک اچا ناں اے منڈے دا۔ محنت بہت زیادہ رانے صداقت دی۔ رانے صداقت نے بڑا سوہنا ناں بنایا اور اوہدے نال the one and only ملک صفدر شاہ صاحب ہون گے۔ لو جی، ٹیم آ گئی، بندیشہ رائل بیلجیم گراؤنڈ چ آ رہی۔ حاجی سپورٹس والیاں نے نا ہمیشہ دی طرح ایس واری وی بہت خرچ۔ حاجی صاحب، ایہہ تہانوں پیار وی تاں کبڈی والے بہت کردے نا، آپ وی تسیں کبڈی سٹار رہے آ۔ باجوہ صاحب، ہر ٹیم نوں لے بئی تاڑیاں نال سواگت کرو۔ لہندے پنجاب دی کبڈی دا اک جھوٹا، کبڈی کوچ شہباز علی بندیشہ، ملک احمد تھہیم صاحب، حمزہ بندیشہ آ گئے اپنا سیٹ لے کے۔ بندیشہ رائل بیلجیم ایس ویلے گراؤنڈ چ انٹر ہو رہی اور میرے نال وچار سانجھے کردے رہن گے رانا افضل یاسر۔ او آ گئے وچ میدانے گبھرو اپنے پنڈے چھنڈ کے، تے ماواں پت جوان نیں کیتے سو سو صدقے ونڈ کے۔ بی are be, استاد شہباز علی بندیشہ، ملک احمد تھہیم صاحب اور حمزہ بندیشہ اپنے ویراں دے نال اتریا میدان دے وچ۔ ہون گیاں گلاں اج حاجی سپورٹس دیاں کٹاں دے وچ۔ آہ جھوٹا پروموٹر اپنے ببر شیراں نوں لے کے آیا میدان دے وچ۔ جیہڑا جیہڑا BRB the fan, اک واری تاڑیاں مار کے دسیو ذرا، آؤن دیو تاڑی۔ زندہ باد جی، بہت بہت شکریہ، لو you. ہاں جی، اک کوچ بائی گراؤنڈ دے وچ رہوگا۔ بندیشہ صاحب، لو you. اک کوچ، حمزہ نئیں کوچنگ کروگا۔ ہاں، اک ای کوچ رہنا ہر کلب نال۔ اودھر بابا جانا جی آ رہے آ، ایدھروں چودھری شہباز علی بندیشہ صاحب، اک برانڈ کوچ آ ویرے۔ ایس واری ساڈے نال کینیڈا دی دھرتی تے شہباز بندیشہ صاحب پجے سیگے اور بہت زیادہ مان ستکار ملیا اوتھے۔ اک ساڈا بائی، اونج تاں سارے ای NRI ویریاں نے دھن دھن کرائی اے، دھن دھن کرائی اے، پر ساڈا جیگ سدھو بائی جیہڑا بائی، اوہ کہندے نا، پارس پینڈا لما دیکھ کدے وی نئیں ہنبھی دا، بھاویں موہرے پہاڑ آ جائے، آپاں نئیں اوہ کمبی دا۔ تے مرد منہ پھیردے نئیں ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ ایہہ سدھو پروار دا ہیرا پت ہے جیگ سدھو، جنہاں ولوں اج ساڈا فرسٹ پرائز وی ہے عثمان میموریل کبڈی کپ لئی۔ اور جیگ بائی ولوں، ایہہ کومل سدھو ہوناں ولوں، سدھو پروار ولوں ایہہ اعلان ہے کہ پاکستان دے وچ، لہندے پنجاب چ جنے وی جھوٹے کپ ہوندے آ، سرے ہوندے آ جیہڑے، اوہناں دے وچ سدھو فیملی اپنا یوگدان پایا کروگی کبڈی the promotion لئی، ودھا لئی۔ اور آہ جیہڑا کپ آ، ہریک سال ایہدے وچ جیگ سدھو جی فرسٹ پرائز دیندے رہن گے اور ہور وی پریتاں سانجھیاں کردے رہن گے انشاءاللہ۔ لو جی، بندیشہ رائل بیلجیم آ گئی گراؤنڈ دے وچ۔ بابا جانا گجر کبڈی کلب آ جاوے۔ اچھا، ایہہ وی اوہ فیکٹری ہے، رانا افضل یاسر صاحب اپنیاں وچار سانجھے کرو کہ بندیشہ رائل بیلجیم وی اوہ فیکٹری ہے جیہنے وڈے ای میزائل تیار کیتے آ۔ آہ دیکھ بھٹو، پرانا میزائل آ، پر ہالے وی بائی ٹارگٹ تے جا کے وجدا۔ اودھر ملک راشد اتریا میدان دے وچ، او حافظ راجہ زین، گلاں ہون گیاں احمد علی، اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ آ BRB ملک احمد تھہیم صاحب، لو you جی آیاں نوں جی، بسم اللہ۔ رانا افضل صاحب، اک اپنا بائی ہے جسوندر باسی، سیکرامنٹو USA توں، ساڈے فائنل دے بیسٹ ریڈر اور بیسٹ سٹاپر واسطے جناب جسوندر باسی جی، سیکرامنٹو USA والے، اوہناں ولوں مان ستمان ہونا 11-11 ہزار روپیہ۔ باقی ڈیٹیل تاں رانا افضل سیال صاحب تہاڈے کولے ہیگی اے جی، بسم اللہ۔ ہاں جی، بلجیت سنگھ باسی ہونے، سیکرامنٹو کبڈی کلب چڑھدا پنجاب والے ویراں ولوں فائنل دے بیسٹ ریڈر واسطے، بیسٹ سٹاپر واسطے 11-11 ہزار روپیہ۔ چودھری محمد عثمان گجر میموریل کپ تے کھڑاک انشاءاللہ وڈے ای ہون گے۔ بہت بہت thank you میاں کاشف مشتاق صاحب، اپنی سنگت دے نال تشریف فرما۔ اور اودھر میرے ویر فاروق رائے پوریا مرحوم، اوہناں دی سنگت سٹیج تے موجود۔ اودھر لالا ماجد، لالا زاہد، لالا واحد، لالا شاہد، بہت بہت thank you. زندہ پوریا اور نال نال میرا ویر لقمان رائے پوریا، سلمان رائے پوریا، شکیل رائے پوریا، رحمان رائے پوریا، عدیل گجر، عاصم گجر، مشتاق گجر، ساری سنگت تے گلاں وڈیاں ہون گیاں، زندہ باد۔ ہاں جی، میچ ہوؤگا ٹوٹل 80 پوائنٹاں دا، 40 پوائنٹاں تے ہاف ہوؤگا اور واٹر بریک ہوؤ 10 کوڈیاں تے، 10، 20 تے، صحیح ہے، 20 تے۔ اور بائی 1.5 پوائنٹ ہونا پہلا۔ چھوٹا چشتی میرے کولے آیا ویرے، اللہ پاک ایہنوں تندرستی دیوے۔ ساڈے رحمان، عبدالرحمان گجر ہوناں دا، طاہر گجر مچھاں والا اور استاد ندیم ہوناں دا بہت زیادہ شکریہ۔ اور چھوٹا چشتی ہمیشہ ہی ساڈے نال ہر تھاں پجدا، اللہ پاک ایہنوں تندرستی دیوے۔ چشتی ٹھیک آ، فٹ آ؟ چل ودھیا ہو گیا۔ جناب عثمان میموریل کبڈی کپ، گئے نبی تاں رسول ایہو دس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا۔ نہ نونہہ رہنی تے نہ سس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا۔ ٹر گئے ایتھوں باغ دے مالی، محل حویلیاں کر کے خالی۔ بسترا توں وی تاں حیاتی والا کس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا۔ اور بندہ جے کر جینا سکھ لے، مر کے وی نئیں مردا۔ سب نے مر جانا اے اوڑک، مریاں باجھ نئیں سردا۔ جس جینا تاں بے جس مرنا، وڈے آکھ گئے نیں۔ وڈیاں وڈیاں کلگیاں والے جا قبراں وچ۔ فیر جیگ سدھو جی کم بولدے بندیاں دے، اور جیگ سدھو دے کم بولدے آ۔ سدھو پروار دا شیر ایہہ لائیو ساڈے نال ایس ویلے۔ رانا زبیر قادر ہوناں ولوں، ساڈے یو کے والے، اوہناں ولوں ساڈے کمنٹری باکس چ انعام پجیا۔ رانا جی شکریہ، thank you very much. اللہ جی۔ آ گیا بابا جانا گجر، حاجی رمضان گجر، تے نال نال کہندے آہ دیکھ لے چھبے تھیاڑے دا ببر شیر، کپتان یو ایس اے بلال اسلم گل، شاہین آف پاکستان رانا علی شان، اودھر نفیس گجر، اودھر آ گیا کہندے عاشق گھوڑا، بابو راجہ، آ جانی جٹ نمبرداراں دا پتر میاں مبشر، تے نال نال کہندے عادل اسلم گل، بھوبا والا، آ بیبا راجپوت آ گیا، رانا عاطف ہاتھی آرمی دا کیپٹن طلحہ گجر، تے نال نال کہندے آ گیا میدان دے وچ بلے بلے کراؤن والا فیصل ملک، اتریا میدان دے وچ بابے جانے گجر دا پتر شانی گجر، سانا وٹو گھوڑا، رحمان اتا، ملک نعیم دا چیتا، آ لالا علی ظفر کمبوہ۔ جناب، سواگت کردے آں بلال اسلم گل جی۔ ست بسم اللہ، دھن بھاگ ہے۔ ساڈا لہندے پنجاب دی شان ہے، کبڈی دے وچ اک وڈا ناں، اور شاہین آف پاکستان رانا علی شان جی، بیبا راجپوت ہے، ساڈا رانا آتی جی، سواگت کردے ایہناں سٹاراں دا۔ ایہہ جے ایہہ دھرتی تے کہندے نا، برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری، برلی برلی ماں ہے جمدی کوڈی دا کوئی کھڈاری۔ ایہہ برلیاں برلیاں ماواں دیاں ککھاں چوں سٹار پیدا ہوندے آ، جنہاں دا پورے جگت وچ ناں گونجدا ہے۔ ہر بندے دا نہیں ویرے گونجدا ناں، بندیاں نوں کجھ کرنا پیندا ہے، فیر ناں گونجدے آ۔ جناب، اک اک کوچ، باقی ساڈے ویراں اگے بینتی ہے کہ اوہ باہر آ جان گے۔ نفیس گجر جی، گل سنیو ایدھر آ کے ذرا۔ جی آ میاں مبشر، بلے بلے ہوئے گی میدان دے وچ۔ اودھر کہندے اویس بصرہ، اودھر میدان دے وچ بلے بلے سانا وٹو گھوڑا، آ گیا غلام فرید ٹوکا۔ لے وی پہلے میچ دے وچ ہی پاکستان دے سارے سٹار۔ نفیس گجر جی، ایدھر آیو ذرا۔ تہاڈے واسطے ساڈا ساہیوال دی دھرتی توں ساڈا اوہ بھائی مالن شاہ توں، جیہنے پہلی ساڈے ساہیوال دے وچ شفیق چشتی، رانے علی شان ہوناں نوں موٹر سائیکلاں دتیاں اور کبڈی the promotion لئی ودھا لئی، پت پنجاب دا کاکا گجر مالن شاہ والا نفیس گجر نوں مان دینا چاہندا ہے۔ نفیس بھائی، ایدھر آؤ۔ اور جنے بندے گراؤنڈ چ، اک واری تاڑیاں مار دیو نفیس واسطے۔ پاکستان دے وچ سب توں کرو کھڈاری ایس ویلے، سب توں کاریگر کھڈاری ہے۔ رب سوہنا بری نظر توں بچائے۔ Royal king U S A, شبہ تھیاڑا جی دی ٹیم دا کھڈاری بلال اسلم گل، رانے علی شان، عادل اسلم ہوناں دا کھڈاری ہے اور چوہدری محمد صدیق گجر، اوہناں دا شیر پت نفیس گجر، جیہنے پورے جگت وچ سرا کرایا، کوکے جڑے آ۔ اور اج بھائی ساڈا جیہڑا پروموٹر ہے، جیہدے ولوں فرسٹ پرائز ہے، جیک سدھو بھائی ساڈا لائیو نظارے لؤگا۔ سدھو جی، پورا ٹھٹھ لینا، پورا ٹک کے میچ دیکھنے آ۔ جیویں کینیڈا چ ساڈے نال پیار کیتے سارے، ایتھے وی اوسے پیار دی آس تے اسیں تہاڈے نال مخاطب آں ایس ویلے لائیو نظارے لیندے ہوئے جیک سدھو جی، کومل سدھو جی، سدھو پریوار دا بہت زیادہ شکریہ۔ اچھا جی، شہباز گجر گورسی اور جنید بھائی امریکہ توں، جناب اوہناں ولوں موبائل نال مان سنمان ہے۔ شہباز گورسی گجر۔ ہاں، ایہہ گجراں وچوں جے سٹار بڑے پیدا ہوئے آ، تاں میرے نالج دے مطابق، میں غلط ہوواں تاں کوئی گجر دس دیوے، میاں محمد بخش سرکار رحمت اللہ علیہ وی گورسی گجر سیگے، گورسی سیگے اوہ وی۔ ایہہ شہباز گجر گورسی ساڈا بھائی امریکہ توں اور جنید بھائی امریکہ توں، اوہناں ولوں موبائل نال مان سنمان ہے نفیس گجر دا۔ ایہہ مان ستکار، ایہہ آدر چوہدری شہباز گجر گورسی امریکہ اور جنید صاحب۔ جیہڑے مینجمنٹ والے نا، انتظامیہ، تسیں ویرے باہر ہووو۔ شانا گجر وی ویرے آیا تاں سرا کراؤ۔ بھائی، انتظامیہ والے باہر ہو جاؤ۔ اک جیہڑے گھر وچ بہتے لاکڑی ہون نا باجوہ صاحب، اوہ گھر تباہ ہو جاندا ہوندا۔ اک ادھا لاکڑی بہت، طاہر گجر ہیگا آ اور عبدالرحمن گجر ہیگا اور اوہ کتھے استاد ندیم، اک دو بندے بہت آ کہ ہن سارا پنڈ تے نا تسیں انتظامیہ بنایو۔ ہاں، مبشر میرا شہزادہ بھائی ہے۔ بابا جانا گجر جی نے جیہڑی پنیری گڈی ہے، اوہ میرا ویرا آیا، the one and only. ہاں، میں تیرا نام نہ لوں پھر بھی لوگ پہچانیں۔ آپ اپنا تعارف ہوا بہار کی ہے۔ ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، پاکستان توں لے کے کینیڈا تک سرا کراؤنے والا بندہ ملک صفدر شاد جی، سواگت کردے آں۔ ملک صاحب، اک ہاف سارے میچاں چ میں تے رانا افضل یاسر، اک ہاف تسیں تے رانا صداقت صاحب۔ ہاں جی، ودھیا نہیں ہو گیا؟ سرا ہو گیا۔ اودھر پاکستان دی کبڈی دا ترنٹ کوچ استاد بابا جانا گجر اپنے شیراں نوں لے کے اتریا میدان دے وچ۔ ایدھر پرنس آف کبڈی، پاکستان دی کبڈی دا سٹار۔ رانا صاحب، ایہہ تھوڑی چینجنگ ہوئی اے، 17 دی کبڈی کرتی اے، ٹائم the, time پروں ہے نا۔ 17 پوائنٹاں دی ٹوٹل کبڈی، 35 تے ہاف، پہلا پوائنٹ 1.5۔ چودھری عبدالرحمن گجر، بیبا گجر، اپنا 470 دا مان بن گیا۔ اس دھرتی دا اوہ سلاگ سپوت ہے جیہنے اپنے کریکٹر دے نال، اپنے میل ورتن نال ناں بنایا ہویا۔ آہ چونے والا کتھے آ؟ تہاڈے پنڈ چ ودھیا چونا کون لاؤندا؟ اوہنوں گھلو نا۔ وسیم راجہ وی اچھا چونا لا لیندا، میں حساب لایا۔ ایہدے ہتھ چ نظر وی بہت آؤندا چونا، ایں لگدا کبوتر چھڈن لگا ہوندا۔ ہاں جناب، ویلکم کردے آں جی ساڈے بہت ہی ستکاریوگ ساڈے ویرے جنے وی بیٹھے ہوئے ساڈے سٹیج دی زینت، ساریاں دا بہت شکریہ۔ رانا صاحب، تہاڈے انعام دا بہت زیادہ شکریہ۔ کمنٹری باکس چ 5000 روپیہ پجیا محبتاں دا، بہت بہت زیادہ شکریہ رانا زبیر قادر جی، یو کے۔ لو جی طاہر، میچ ہون لگا سٹارٹ۔ رانا صداقت، رانا علی شان، شاہین آف پاکستان، 13-11 چیچہ وطنی، اس پنڈ چوں اٹھ کے کینیڈا، امریکہ، آسٹریلیا، پوری ورلڈ چ راج کیتا۔ ویرے، بھاگاں والیاں ماواں دے گھرے سپوت پیدا ہوندے آ، ایہناں دا ستکار ہونا چاہیدا، جنا ہووے اونا ہی گھٹ ہے۔ ہاں استاد ندیم جی، میچ کرائیے سٹارٹ جی۔ بلال اسلم گل، عادل اسلم گل۔ ہاں جی، اک کوچ توں علاوہ باقی پچھے ہو جان گے۔ استاد غلام محمد گامی، استاد جی ویلکم کردے آں استاد ہوناں نوں، اللہ پاک تندرستی دیوے۔ استاد جی، میں تہانوں ملدا، تہاڈے نال میں جپھی پاؤنی آ۔ مینوں نا انج چیتا جیہا آیا، پتہ نہیں زندگی موت دا کی پتہ تھوڑی دا۔ میں آؤنا۔ ہاں ویرے، کھڑ جیو اک منٹ ذرا۔ ویرے، لائیو والے، طیب، طیب، فوکس، طیب ایدھر کر۔ بھائی، آہ کپ جیہڑا ساڈا عثمان بائی they ناں تے اسیں کرا رہے آں، اوہدے واسطے دعائے مغفرت ہوئے گی۔ اور ساڈے کبڈی دے جنے وی سٹار، جنے وی سٹار ساڈے اس کبڈی دے اس دنیا توں چلے گئے، کسے دا وی ناں مس نہ ہووے، اس لئی سب سٹار کبڈی دے اوہناں واسطے اور عثمان گجر لئی آپاں دعا کرنی ہے۔ سارے ویراں اگے بینتی، اک واری اول آخر درود شریف پڑھ کے، اک واری الحمد شریف، تن واری قل شریف، سارے بھائی پڑھ لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وآل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانثانا۔ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ صلی اللہ تعالی علی حبیبہ خیر خلقہ محمد وآلہ وبارک وسلم وصلوا علیہ۔ لو جی، میچ بھائی سٹارٹ کراؤ۔ فرسٹ میچ عثمان میموریل کبڈی کپ اور بول میرے ویر رانے افضل یاسر دے۔ لو جی، بلے بلے، مہربانی، اکو ہی کوچ۔ حمزہ، توں ایدھر آ جا، حمزہ بدیشہ۔ جانو، میرے پاس آؤ پلیز۔ اچھا جی، رانا صاحب، ایہہ عبدالرحمن گجر ولوں اعلان ہے۔ فضل حق بھائی، تیل بام گریس چیک کرو، جیہڑے منڈے تے تیل بام گریس ثابت ہو گئی، پہلا واٹر بریک اوہ نہیں کھیڈو گا اور مخالف ٹیم نوں 3 پوائنٹ وی دتے جان گے۔ علی ظفر کمبوہ، ساڈا اس دھرتی دا اوہ مان ہے کہ جد وی کبڈی دا اتہاس لکھیا جاؤ گا، علی ظفر کمبوہ، لالا جابر کمبوہ ہوناں دا ناں لکھیا جاؤ گا۔ مبشر فٹ ہو گیا ہے، بابا جانے گجر دیاں توپاں لگ گئیاں بارڈراں تے۔ اور بھائی دھن دھن ہونی ہے پورے۔ آپاں دیکھ رہے آں علی لاہوریا وی آیا ہویا ہے۔ ہاں جٹا، علی وڑیچ لاہوریا، اس ویلے اتا آیا ہویا ہے۔ ساڈے نوجوان میاں مانی رجانے والا، ساڈے چودھری شہباز علی بندیشہ دی ٹیم، چودھری بلال بندیشہ، جناب مرزا مجاہد صاحب، عاطف یعقوب چیمہ صاحب، چودھری آصف یعقوب چیمہ صاحب، جناب بلال ڈھینڈسا جی، جناب رانا جاوید کوثر بیلجیم، ایہناں دی بندیشہ رائل بیلجیم دی ساری ٹیم دا، ایہناں دے پروموٹراں دا بہت زیادہ شکریہ۔ جناب۔ ملک صفدر شاد ہوناں دا کیش پرائز نال مان سنمان ہے، اور جیہڑا تن سٹاپ کروگا اوہ 5000 آ کے جیک سدھو جی ہوناں ولوں لے جاوے عبدالرحمن گجر کولوں۔ جیہڑا تن سٹاپ کروگا، جیک سدھو جی، کہندے نا پنجاب توں کینیڈا تک اپنی چڑھائی ہے۔ جیک سدھو جی، پنجاب توں کینیڈا تک اپنی چڑھائی ہے، ہر تھاں تے آپاں دھن دھن ہی کرائی ہے۔ تے کھڑ جا میدان وچ، دل چھوٹا کریں نہ۔ آہ دیکھ آ گیا تیرا پارس بائی ہے، آہ دیکھ آ گیا تیرا جیک سدھو بائی آ گیا۔ لو جی، جیہڑا ریڈر تن کبڈیاں کلیئر کروگا، اوہدا وی 3000 جیک سدھو جی ولوں۔ جیہڑا سٹاپر تن جپھے کروگا، اوہنوں 5000 جیک سدھو جی۔ بابا جانا گجر جی، ساڈے گراؤنڈ دی شان، ایس ویلے سیٹ لے کے کھڑے آ۔ رانا افضل یاسر جی، پواؤ تاں پہلی ریڈ ذرا۔ لو جی، پہلی کبڈی استاد حاجی بابا رمضان گجر۔ اک منٹ جی۔ کریے جی شروع، لائٹاں تے ہے نہیں۔ ہاں جی، کالے رنگ دے پلیئر 4:40 تے نہیں دکھنے۔ ٹھیک آ۔ بھا جی شبے تھیاڑے ولوں نفیس دے ہر جپھے تے، علی ظفر کمبوہ تے عمر کمبوہ جی، بہت زیادہ شکریہ جی۔ بھا جی شبے تھیاڑے ولوں نفیس گجر، علی ظفر کمبوہ ہر جپھے تے 5000 ہے۔ بھائی کبڈی جگت دا جھوٹا کبڈی پروموٹر ہے شبا تھیاڑا جی۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے استاد بابے جانے گجر دا پٹھا احسان اقبال وٹو، چل وی آہ دے عمران وٹو دا ویر، اگے BRB نکلیا منڈا باہر، پر نمبر سانے وٹو گھوڑے دا۔ مار دیو تاڑیاں۔ ہاں جی، بھا جی شبے تھیاڑے ولوں نفیس گجر دے جپھے تے وی، علی ظفر کمبوہ دے وی اور ٹوکے دے جپھے تے وی 5-5 ہزار شبا تھیاڑا جی ولوں۔ آ گیا کہندے، چل وی شہباز ورک دی ریڈ، اگوں نکلیا نفیس گجر۔ آ گجر کہندے سر پھریا، سر پھرے ریڈراں نوں، بالے کڈھن والا جاپھی۔ اودھر کہندے شہباز پاڈا تے نفیس، نمبر پاڈے دا، نمبر استاد شہباز علی بدیشے دے کھاتے۔ آ گیا بھوبا والا، چل وی بابے جانے گجر دے کلب ولوں منڈا چٹی نکر، اگے چار جاپھی BRB، آ مرزا مجاہد صاحب۔ اودھر کہندے استاد شہباز علی بدیشا، اگے چاراں چوں کیہڑا نکلے گا باہر؟ نکلیا کہندے لاہور والا منڈا، ایہہ وی کہندے دھن دھن ہی کرائی پئی آ منڈے نے۔ آہ دے بلے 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 بھوبا والا، BRB، number بابے جانے گجر دا۔ نمبر کدھر دا جی، ریفری دسن گے۔ ہاں جی، ریفری دا جو فیصلہ ہوؤگا ویرے، بس اوہی منن جوگ ہونا۔ زین راجہ، ہاں، غلام علی راجہ، وسیم راجے ہوناں دا شیر۔ آ کبڈی دے وچ کینیڈا سیزن دے وچ ایس واری نیٹو کنگ جی سکھا مان جی، پورا راضی کر کے آیا منڈا ایہہ نیٹو کنگ ہوناں نوں، سکھا مان جی ہوناں نوں۔ لو جی، بھا جی شبے تھیاڑے ولوں 5-5 ہزار دا جپھا ویریو، اور جیک سدھو ولوں وی نوٹاں دی بارش کردے ہوئے ساڈے ایہہ پروموٹر۔ آ گیا نبیل بندیشہ، امن شکیل بندیشے دا شاگرد ہے بندیشہ، رائل بیلجیم ولوں تیار بر تیار۔ دھرتی ماں نوں ہتھ لا کے من وچ رب نوں دھیایا۔ بول دتا دھاوا۔ اگے ٹوکا کھڑا، نفیس گجر کھڑا اے اور دیکھ علی ظفر کمبوہ کھڑا ہویا اے۔ چوٹی دے سٹار سٹاپر آ۔ شبہ تھیاڑا جی دا شیر موہرے ہویا اے۔ نبیل بندے شیر نوں ٹھل پاؤنے دیاں کوششاں۔ دیکھ ذرا کھبی کنی اور دھکا ماریا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے ریڈر دے کھاتے ہو گیا جی پوائنٹ۔ پوائنٹ ہو گیا بندے شاہ رائل بیلجیم دا۔ دوئے پاسے رانا اتا آ گیا۔ چل ببر شیرا، بول ذرا دھاوا۔ دیکھ شولے شولے پب تردا ہویا۔ آ دیکھ ذرا، پکا جیہا رنگ اے، پیڈا جیہا سریر اے، 40 گافبے نال جڑت اے دی۔ آ دیکھ لاہوریا بیر گیا۔ آ عاطف یعقوب چیمہ جی، طاہر گاما جی، دیکھنا ذرا مرزا مجاہد اور چودھری بلال بندیشہ جی دا شیر۔ پر پوائنٹ رانے اتے نے ایس ویلے اپنی ہک تے جوڑیا۔ پوائنٹ ہو گیا بابا رمضان گجر کبڈی کلب۔ اور دوئے پاسیوں ریڈر آ گیا میاں مانی رجانے والا۔ چل وی بول دا دھاوا میدان دے وچ۔ ایس ویلے عثمان میموریل کبڈی کپ دے وچ سرے دیاں کھیڈاں ہوندیاں ہوئیاں۔ پہلا میچ ہی لہندے پنجاب دیاں دو تگڑیاں کلباں وچکار۔ آہ دیکھ ذرا میاں مانی رجانے والا کیہڑا موہرے ہوندا، کیہڑا ٹھل پاؤندا۔ علی ظفر کمبوہ اک کنی تے۔ آہ دیکھ وچالیوں لگا منڈا، قینچی سٹی اے، ڈکنے دیاں کوشش، جانی جٹ بیریا۔ ہاں جٹا چل تاں۔ آ بابا رمضان گجر ہوناں دا شیر جانی جٹ۔ پوائنٹ ہو گیا میاں مانی رجانے والے دے کھاتے۔ آ گیا بسرا۔ آہ منڈے نے کہندے ٹک ٹاک تے دنیا فین کیتی آ۔ چودھری مشتاق گجر جی، بہت بہت شکریہ۔ اودھر بی are be, ایدھر بسرا۔ آ اویس بسرا، جیہڑے ایہدے فین تاڑی ماریو ذرا بسرے دی۔ بلے، نمبر کہندے بسرے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے لے وی اویس بسرے، ایدھر پت پنجاب دا کہندا میرے اللہ تیرے واسطے پہلا پرائز۔ زندہ باد۔ کبڈی پاؤن واسطے پیر عامر شاہ، لال رنگ دا کچھا، چٹے رنگ دی دھاری، عثمان گجر میموریل کپ، تن جپھے لاؤن والے نوں کومل سدھو دے ویر ولوں، اندرجیت رومی دے یار ولوں، جیک سدھو ولوں 5000۔ اودھر سربجیت سنگھ چھبا تھیاڑا، بلال اسلم گل دے متر ولوں، کہندے پروموٹر ولوں وڈے انعام۔ آ نفیس، پیر عامر شاہ، پیر عامر شاہ، نمبر شہباز علی بندیشے دا، نمبر بی are be دے کھاتے۔ آ گیا عدنان سہیل وٹو دا بھرا، عمران وٹو دا بھرا، اقبال وٹو دا پتر، بابے جانے دا شاگرد، احسان وٹو گھوڑا۔ بلے کہ دسر کوڈی گیٹ the, ہر تگڑے جاپھی نوں چھیڑدا۔ احمد شرفی، احمد شرفی کڈھیا باہر تے نمبر بابے جانے دا، نمبر سانے وٹو گھوڑے دا، نمبر وٹو دا۔ اگلی ریڈ پاؤن واسطے منڈا شہباز ورک۔ آ گیا بئی، آ گیا شہباز، پاڈے دے ناں تے کبڈی جگت وچ ناں بنایا۔ برمپٹن توں سی اے سینٹر، برمپٹن توں لے کے کیلگری اور ورنن، کلونا دیاں گراؤنڈاں دے وچ ایس سال سرا کرا کے شہباز پاڈا ماریا دھکا اور پوائنٹ ہو گیا شہباز پاڈے دا۔ لے وی جیہڑے ریڈر دیاں تن ریڈاں ہو جان، اوہ آ کے اپنا 3000 لے جانا۔ جیک سدھو جی اور کومل سدھو جی، اندرجیت رومی ہوناں ولوں۔ ایہہ جیک سدھو کوکے جڑی جا رہیا اے۔ اوہ آ گیا طلحہ گجر۔ دیکھ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ آ دے کھڑ گیا، آ راجا کھڑ گیا، راجا اڑ گیا۔ ایہہ حامد میر دا بھتیج اے، ایہہ غلام علی راجے دا پت۔ دیکھ ذرا بیریا ہویا، پر پوائنٹ ایس ویلے طلحہ گجر جوڑدا، استاد منیر گجر دا شیر پت۔ اگلی ریڈ تے آ گیا نبیل بندیشہ اک واری فیر۔ تیار بر تیار سفیان گل صاحب، چس لے کے ذرا کبڈی ایس ویلے دیکھیو۔ نبیل بندیشہ بولدا ہویا دھاوا۔ نوجوان کھڈاری اے، وڈے سفنے اے سٹار بننے دیاں، اکھاں وچ سفنے سجائے ہوئے اے۔ شبہ تھیاڑا جی آکھیا، علی ظفر، تہاڈے اک اک جپھے تے 5-5 ہزار شبہ تھیاڑا جی ولوں، جیک سدھو جی ولوں تن جپھیاں تے 5000 اور پوائنٹ ہو گیا ایہہ نبیل بندیشے دے کھاتے۔ او آئے لالا محسن نصیر والے دا شیر، پنج چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد، بوبا والا۔ بوبا والا آ گیا جی۔ استاد پارس جی، ایہہ کہندے منڈے کئی میداناں دے وچ دھن دھن کرا کے بیسٹ ہویا۔ اگے ملک راشد، اگے احمد شرفی، راجہ زین، علی لاہوریا، وچوں نکلیا بی are be والا منڈا۔ ملک احمد تھہیم جی، آہ شرفی تے والا، آہ بوبا والا شرفی، اودھر بابا جانا گجر، اودھر کہندے آ بلال اسلم گل، اودھر کہندے سربجیت سنگھ چھبا تھیاڑا، پر نمبر شرفی دا، نمبر کہندے بی are be استاد شہباز علی بدیشے دا۔ آ گیا منڈا فیر، انٹرنیشنل سٹار کھلاڑی۔ چل وی بھانی، پا کبڈی۔ اگے چار جاپھی، اک کنی تے غلام فرید ٹوکا، دوئی کنی تے، لے وی شرفی ایدھر آ جا رائے پوریا ول، ایدھر کبڈی دا پرنس کڈھیا باہر۔ 5000 روپیہ چھبے تھیاڑے ولوں بلال اسلم گل کو، 5000 روپیہ۔ ایدھر مان آیا، محبت آئی آ، چھبا تھیاڑا جی لو you, zag Sidhu جی لو you. آ گیا ملک نعیم، پنجاب پولیس آلے دا شاگرد، کمرباد شہید کبڈی کلب دے نال سنگتاں، رحمان اتا، وچوں نکلیا پٹھان، بی are be Pathan تے اتا، ملک نعیم، ستیانہ اتحاد کبڈی کمیٹی، بلے نمبر اتے دا۔ اتا، اتا ایدھر آ جا، تیریاں تن کوڈیاں کلیئر ہوئیاں۔ 3000 جیگ سدھو جی، ایہہ نوٹاں نوں وارنا اور نوٹاں نوں کبوتراں وانگوں اڈاؤنا، ایہہ جیگ سدھو دا کم اے ویرے، ہمیشہ ای سرا کراؤنے آلا۔ آ گیا پیر احمد شاہ بندیشہ، رائل بیلجیم ولوں بولیا ہویا دھاوا۔ آہ کبڈی جگت دے مہان سٹاپ لائن کھڑی اے، ایہدے وچ بس رانا علی شان نئیں ہیگا۔ آ لگا جی، آ چھبے تھیاڑے دا بارہ سنگھا، فسالے سنگھ، لالا ٹل پیرا۔ آ دیکھ ذرا، چھبا تھیاڑا جی ولوں 5000، جیگ سدھو ہوناں ولوں اک جپھا ہور آ پت، فیر تیرا 5000 اے۔ آ جی چھبا تھیاڑا جی ولوں 5000، بلال اسلم گل۔ جن رائل کنگ USA دے کپتان، چھبا تھیاڑا دی کلب دے کپتان، اوہناں ولوں 5000 ایسے جپھے تے۔ آ گیا بسرا، ہاں، نخرے کرنے آلا، شوخیاں کرنے آلا، کلولاں کردا سریر، 11 kV the current اے، پر لائن مین تگڑا لگ گیا واپڈا آلا۔ آ منڈا دیکھ، علی وڑیچ لاہوریا، بیریا ہویا، بیریا ہویا۔ آ گٹا کر لیا قابو، پر پوائنٹ بسرے دے کھاتے۔ تاڑیاں ویرے آؤن دیو ذرا سارے، ٹکا کے تاڑی آؤن دیو۔ بسرا، دو ہوئیاں ہلے، بسرا تن ہو گئیاں پت، آ جانا۔ 500 بسرا آ گیا تیرا، علیحدہ توں آ جا۔ نعیم بھٹی صاحب ولوں آ گیا۔ رانا زبیر قادر جی، بہت زیادہ شکریہ۔ اوہناں ولوں کمنٹیٹر باکس چ وی 5000 پجیا۔ اودھروں بلال اسلم گل نوٹاں دی بارش کردا ہویا چھبا تھیاڑا جی ولوں۔ اور ایدھر دیکھ ذرا، نعیم بھٹی ہوناں ولوں وی انعام اے۔ شہباز پاڈے نے پوائنٹ the کر لیا وادھا۔ آ گیا ایدھر استاد بابے جانے گجر دا پتر، آ گیا سانا وٹو گھوڑا، 30 چک منڈے دا پنڈ۔ آ دیکھ، اودھر کہندے فاروق رائے پوریا مرحوم دے ببر شیر بیٹھے آ، وچوں نکلیا حافظ راجہ زین سمندری آلا، راجے وسیم دا ببر شیر، پر وٹو کہندا don't touch me. Number ہو گیا وٹو دے کھاتے۔ اودھر کہندے چھبا تھیاڑا جیگ سدھو ہونے، کومل سدھو ہونے لائیو جڑے آ۔ اگلی کبڈی پاؤن واسطے آ نبیل بدیشا۔ اک میچ استاد پارس جی ایہنے 16 کوڈیاں لگاتار پائیاں سی۔ ہاں جی، احسان وٹو، آ کے اپنا انعام لے جا بھئی، توں ریڈاں کلیئر کر لئیاں۔ جی رانا صاحب۔ آ کہندے نبیل بدیشے نے 50 بوڑیال دی دھرتی تے لگاتار ریڈاں پاؤن دا ایس منڈے نے کہندے 16 کوڈیاں the record کڈھیا باہر تے نمبر نبیل بدیشے دا، نمبر ہو گیا نبیل بدیشے دے کھاتے۔ آ گیا منڈا 172 گابے چھجوال دی دھرتی، ایہہ منیر گجر دا پتر، ناں منڈے دا طلحہ۔ آ دے کہ اک واری توں دیدار کرا دے تے بدلے چ اکھاں رکھ لئیں۔ آ منڈا اگے چار جاپھی، اگے احمد شرفی نکلیا باہر، بی are be Shahbaz علی بدیشا کہ پھڑ پھڑ ریڈراں دے بالے پیا کڈھدا، جیہنوں ہتھ پاوے کہندے شرفی نئیں او چھڈدا۔ اودھر جیگ سدھو کینیڈا آلیاں لوک کہندے وڈے پیکج جیہڑے اعلان کرائے، انعام ایداں ای ملدے، نمبر شرفی دا۔ ہاں جی، احمد رضا شرفی بندیشہ رائل بیلجیم لئی پوائنٹ the وادھا کردا اے۔ رانا زبیر قادر جی UK والے، اوہناں ولوں 5000 کمنٹیٹری باکس پجیا، بہت محبتاں دا شکریہ۔ محمد فاروق رائے پوریا جی، اوہناں دے پورے پروار، ندیم دھلا جی سکاٹ لینڈ والے، اور ایس ویلے ٹھٹھ لے لے علی ظفر کمبوہ موہرے ہویا۔ چل وی چڑھائی دیکھ ذرا، چل وی میاں مانی رجانے والا، پر پوائنٹ ہو گیا میاں مانی دے کھاتے۔ جیگ سدھو جی لائیو ٹھٹھ لیندے ہوئے کہ پارس پینڈا لما دیکھ کدے وی نئیں ہنبھی دا، بھاویں موہرے پہاڑ آ جائے، آپاں نئیں او کمبی دا۔ تے مرد منہ پھیردے نئیں ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹوہ ٹپے نال جینا سکھیا وڈیاں توں۔ سدھو پروار دا شیر جیہڑا ساڈا فرسٹ پرائز وی دے رہیا۔ دیکھ جناب ملک راشد، وڈا سٹار، وڈا سٹار، ڈھیر تجربہ، پوائنٹ محبوب والا، پنج چک۔ محبوب والے دیاں تن ریڈاں ہو گئیاں جی۔ آ جا محبوب والا، آ جا۔ جیک سدھو ہوناں ولوں انعام، بھا جی شبے تھیاڑے ولوں، تاں بلال ہر ریڈ تے دے رہیا، بلال اسلم گل۔ آہ دیکھ ذرا، آ گیا پیرا امر شاہ ایس ویلے میدان دے وچ، بولیا ہویا دھاوا۔ پیرا امر شاہ، بندیشہ رائل بیلجیم، مرزا مجاہد صاحب، چودھری بلال بندیشہ جی، عاطف یعقوب چیمہ، آصف یعقوب چیمہ، طاہر گاما ایڈمنٹن، بلال ڈھینڈسا جی، جناب ناصر پاشا جی، اوہناں دی کلب دی خاطر پوائنٹ the وادھا ہویا۔ 12 اور 12.5 نال چلدا میچ۔ رانا عطا آ گیا۔ آ گیا کہندے ملک نعیم پنجاب پولیس والے دا پٹھا۔ آہ کہندے 40 چک دی دھرتی، استاد بابا جانا گجر، اودھر بلال اسلم گل کہندے شبے تھیاڑے پروموٹر دے ولوں وڈے انعام دے رہیا ہر کبڈی تے۔ آہ بابے جانے دے کلب ولوں، اودھروں ملک احمد تھہیم، آہ بی are be, آہ احمد رضا شرفی۔ بلے کہ میری نبض طبیب نے دیکھی، نسخے چ توں لکھیا، نسخے چ توں لکھیا۔ نمبر شرفی دا، نمبر شرفی دا۔ لے بئی شرفی دے تن جپھے ہو گئے عبدالرحمن گجر جی۔ جیک سدھو، کومل سدھو ولوں 5000۔ ایدھر آ پتر۔ اودھر فیضان رائے پوریا، اودھر پنو کبڈر رائے پوریا، طلحہ پنو، بلے بلے۔ آ گیا شہباز پاڈا۔ چل وی پاڈیا۔ جیک سدھو بائی ساڈا، لائیو نظارے اور نوٹاں دی بارش اے کہ کوئی مارے دھولاں تے کوئی مارے دھپھے۔ آہ دیکھ ذرا، کوئی پاوے ریڈاں تاں کوئی لاؤندا جپھے۔ کوڈی دا تاں مل ہویا لکھاں تے کروڑاں، ریڈر تاں جپ ای لیندے مایا دے گپھے، مایا دے گپھے۔ جیک سدھو جی ولوں۔ رانا زبیر قادر جی، آہ دیکھنا ذرا، آہ علی وڑیچ لاہوریا، آہ لاہوریے نال پنگا۔ آہ دیکھ ذرا، پنگا پا لیا لاہوریے نال۔ اویس لئی ذرا تاڑیاں مار دیو یار۔ اویس بسے دیاں چکانی۔ آہ بائی کولے بہت جذباتی اے نا۔ نعیم بھٹی ولوں، آ کے اپنا انعام لے جا بس۔ ایدھر میانی والیاں ولوں، لالا بردرز ولوں 1000 روپیہ راجہ وسیم کول آ۔ ایہہ جی شرفی تیرا۔ آہ آ گیا کہندے نبیل بدیشا۔ آہ دیکھ استاد پارس منڈا کہندے دھن دھن کراؤندا۔ اگے پرنس آف کبڈی، شبے تھیاڑے دے کلب دا ہیرا، بابے جانے گجر دا چیتا۔ آہ نفیس گجر، نفیس، پر نمبر نبیل بدیشے دا، نمبر ہو گیا نبیل بدیشے دا۔ لو جی، آہ وی کہندے منڈا دھن دھن اج دسر کوڈی گیڑدا، ہر تگڑے جاپھی نوں چھیڑدا۔ اگے چار جاپھی، او بلے بلے نکلیا کہندے راشد، نکی عمر کماون ٹریا، کھلونیاں دے ناں بھل گئے۔ نمبر کہندے سانے وٹو گھوڑے دا، نمبر بابے جانے گجر دے شیر دا، کبڈی مانی دی۔ چل وی میاں مانی رجانے والا، بندیشہ رائل بیلجیم بولیا دھاوا۔ بھا جی شبے تھیاڑے ولوں ہر جپھا 5000 دا اے۔ بلال اسلم گل ہوناں ولوں، بھا جی شبے تھیاڑے ولوں ہر جپھا 5000 دا۔ نفیس گجر، جیک سدھو بائی ولوں وی سرا کرا تا جیک سدھو نے۔ پوائنٹ ہو گیا بائی ایس ویلے، میاں مانی رجانے والا پوائنٹ the وادھا کر گیا۔ اج جیک بائی ولوں ساڈے چونہاں کمنٹیٹراں دا، بلال اسلم گل دا وی مان سنمان ہونا اے، بھا جی جیک سدھو ولوں۔ اور بائی جس گوشل جیہدے ولوں بائی اوتھے وی سونے دیاں مندریاں دے نال اور ٹومباں دے نال مان سنمان ہویا سی کینیڈا سی اے سینٹر برمپٹن دے وچ، رانا علی شان دا، بلال اسلم گل دا اور عادل اسلم گل دا۔ آہ دیکھ ذرا طلحہ گجر، گجر راجہ، ہائے ہائے راجہ، پوائنٹ ہو گیا جی طلحہ گجر دا۔ طلحہ گجر ایدھر آ، بھا جی شبا تھیاڑا ولوں، آ کے اپنا انعام لے جا۔ طلحہ گجر، استاد منیر گجر دا شیر، چھجوال دی دھرتی، جتھے ماہواں جمدیاں ای کبڈی دے سٹار اے۔ آہ کہندے پیر امر شاہ آ گیا کبڈی دے وارے تے۔ اودھر سربجیت سنگھ چھبا تھیاڑا، عادل اسلم گل، علی وینس، بلال اسلم گل ہوناں دے کول ہر کوڈی تے انعام۔ آہ وچوں، چھوڑو چھوڑو، ریفری کہندا نمبر پیر امر شاہ دا، نمبر ہو گیا پیر امر شاہ دے کھاتے۔ آہ بابا جانا گجر آ گیا منڈا کہندے بھوبا والا، اودھر کہندے پنو کبڈر اور رائے پوریا بردرز بیٹھے آ، اودھر چودھری مشتاق گجر ہونے، اودھر کہندے رانا وقار، بلے بلے یو کے والیاں سنگتاں۔ آہ دیکھ چار جاپھی وچوں نکلیا فیر احمد رضا شرفی، بلے بلے بلے، نی توں سانبھ سانبھ رکھ دیاں چٹھیاں، جے کسے نے تیری اکھ پاڑ لئی۔ نمبر بھوبے۔ آ جا، آ جا شرفی، ایدھر آ۔ رائے پوریاں ولوں علیحدہ توں انعام اے، رائے پوریاں ولوں علیحدہ توں انعام اے۔ بھائی جیک سدھو ولوں نوٹاں دی بارش، مایا دے گپھے، سرا کرائی آ رہیا ہے سدھو۔ آ سدھو جی کہندے آ نا کہ سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہنے آں۔ چل وی پاڈیا، چل وی پاڈا تیار بر تیار ایس ویلے۔ شہباز ورک ہے، مدثر ہوناں دا شاگرد ہے، مدثر بناچ ہوناں دا، رانا زبیر قادر ہوناں کول وی لے۔ آ یو کے دی کمائی ویرے کمنٹیٹراں لئی آئی ہے، تیرے لئی وی ہیگی ہے۔ آ رانا زبیر قادر یو کے۔ آ دیکھاں امریکن ڈالر وی آ گئے۔ میاں کاشف مشتاق صاحب 388، میاں شیراز ستار، میاں راشد ستار، چوہدری سلطان جٹ، 388 والے جھوٹے، وڈے روپئیے خرچنے والے۔ رائے پوریاں لو وی انعام، محبتاں۔ اور بھائی اج دا پہلا انعام جیگ سدھو، جناب اندرجیت رومی ہوناں لوں، کومل سدھو ہوناں لوں، لالیاں لوں، جناب لالا برادرز آف بیانیوں نالوں ڈھیر انعام محبتاں دا، بہت بہت زیادہ شکریہ۔ لالا واحد کمبوہ یو ایس اے، لالا ماجد کمبوہ یو ایس اے، لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے، لالا شاد کمبوہ جی، لالا واحد کمبوہ جی اور لالا زاہد کمبوہ جی، بہت بہت محبتاں۔ ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دا شیر پت، میانی دے وچ جھوٹا، سرا اور بلے بلے کراؤنے والا کپ ہوندا جیہڑا، اوہدے پروموٹر بیٹھے ہوئے 388 والے، میاں کاشف مشتاق صاحب، جناب حاجی صاحب دیاں محبتاں، میاں راشد ستار، میاں شیراز ستار، چوہدری سلطان جٹ جی۔ ادھر رائے پوریے بھائی کوکے جیہڑی آ رہے ہے، جناب ندیم عبداللہ سکاٹ لینڈ والے، ایہناں دے سارے رائے پوریاں دے پروار دا وی بہت بہت شکریہ۔ چوہدری حنیف مانگٹ صاحب، اچیچے طور تے ٹوبے توں چوہدری حنیف مانگٹ صاحب دا وی سواگت کردے آں۔ اور جنے متر کبڈی دے ودھا لئی، پروموشن لئی اپنا پلہ خرچدے آ، جیب خرچدے آ، ویرے آہ دیکھو، اینی ٹھنڈ جد جسے وچ لہو جمدے جاندے آ، ایہہ کبڈی آ جیہڑی پنڈے وچ اگاں لاؤندی اے۔ ایہہ پنجابیاں دے روحاں نال جڑی ہوئی اے۔ جتھے وی پنجابی وسدا ہووے، دنیا دے کسے کونے کھونجے وچ وی، کبڈی نال اوہدا ات دا پریم ہوندا اے، جیویں جیگ سدھو اے۔ ہاں، جیگ سدھو، ساڈا سدھو پروار والا، ساڈا اوہ بائی، بائی کینیڈا جد اسیں گئے، اسیں دیکھیا کہ اک بندہ کوئی باہلا ای پیار کردا۔ میں کہیا، اس بائی نوں پتا تاں کرو ایہدا ناں کی ہیگا۔ کہندے جیگ سدھو جی ایہناں دا ناں اے۔ ایہہ باہلا ای پیار کردے اپنے کبڈی کھڈاریاں نال، آفیشلز دے نال۔ اور اج اوہدا ثبوت اے کہ عثمان میموریل کبڈی کپ دا پہلا انعام اوہناں ولوں اے۔ جناب، محبتاں، چاہتاں بہت زیادہ ساڈے نال سانجھیاں کرن والے جیگ سدھو جی۔ بہت بہت شکریہ میرے ویر میاں کاشف مشتاق صاحب، میاں شیراز سردار صاحب، میاں راشد سردار صاحب، بہت بہت thank you جی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، وی تاریخی کپ کراؤندے آ۔ جناب حاجی کاشف مشتاق صاحب، بہت زیادہ شکریہ۔ چوہدری سلطان جٹ، میاں راشد ستار، میاں شیراز ستار جی، 10,000 روپیہ انعام حوصلہ افزائی دا، بہت بہت زیادہ شکریہ۔ حاجی کاشف مشتاق صاحب، 388 ٹوبہ، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ دے وچ وڈا کپ کراؤنے والے، اوہناں لوں 10,000 روپیہ کمنٹری باکس چ پجیا، محبتاں دا شکریہ۔ رانا زبیر قادر جی یو کے والے۔ ہاں بھائی جی، کوچ جد باہلے ہون گے فیر تاں لڑائی ہونی اے نا۔ اک اک کوچ ہونا چاہیدا۔ ہاں، دوجا کوچ جیہڑا اوہ گراؤنڈوں باہر ہو جائے۔ صحیح اے جی بلال اسلم گل صاحب۔ یار، کبڈی دے نال اینا پاکستان جڑیا، پوری دنیا لائیو جڑی آ۔ کومل سدھو جی، جیگ سدھو، مہادیو کنسٹرکشن ٹریڈنگ والے کینیڈا سری رومی توں ساڈے نال لائیو جڑے آ۔ ایہناں ویراں ولوں میرے واسطے پیار آیا اور راجے وسیم واسطے، استاد اعجاز پارس واسطے بہت بہت thank you. اور ہر تن جپھیاں تے کومل سدھو ویر دے بھرا ولوں، جیگ سدھو ولوں 5-5 ہزار روپیہ دتا جا رہیا ہر کبڈی تے۔ چھبے تھیاڑے ویر ولوں بلال اسلم گل ہر کبڈی تے انعام دے رہیا۔ اس کر کے آپاں کبڈی دے نال جڑنا بائی۔ اج دیکھ لا کہ رنگ برنگی دنیا تے ون سونیاں شکلاں۔ رانا غلام قادر جی، رانا زبیر قادر یو کے والیا، رنگ برنگی دنیا تے ون سونیاں شکلاں، چنگے لوک تے یاداں دے گئے، ماڑے دے گئے عقلاں۔ بہت بہت شکریہ جی میرے ویر سربجیت سنگھ چھبا تھیاڑا، Royal king U S A دے اونر، بلال اسلم گل دے نال کہندے بھراواں والا یارانہ، ہر کبڈی تے انعام۔ بائی ملو سائیڈاں پلیز، لائٹاں نہیں لوائیاں اسیں۔ مغرب توں پہلے کبڈی ختم کرنی پلیز۔ فضل حق گجر صاحب اور سارے آفیشلز جیہڑے ساڈے ریفری آ، اوہناں اگے بینتی آ، ویکھو غلطی کسے کول وی ہو سکدی اے، دو اکھاں والے ای بندے ہوندے آ، چونہہ اکھاں والا تاں بندہ ای نہیں ہوندا، لیکن کوشش کرو کہ میچ چلدا رہے۔ اک اک کوڈی باقی اے جی پہلے ہاف دی۔ آ گیا راشد، اپنا کہ شہباز بٹ آ گیا، منڈا ورکاں دا، دھروالی دی دھرتی، جتھے اک ہور انٹرنیشنل سٹار ہویا الطاف بٹ، اوس پنڈ دا ایہہ جوان اے منڈا، جیہنے 2025 کینیڈا کبڈی سیزن دے وچ سرا کرایا اور اوتھے بہت زیادہ ستکار ملیا، مان ملیا، آدر ملیا، کیونکہ جیہدے کولے جو ہوندا اوہی اوہنے دینا ہوندا۔ اگلیاں ٹیماں ویرے تیار ہو جاؤ، پہلے ہاف دیاں صرف دو ریڈاں رہ گئیاں اور رانا صداقت صاحب، ملک صفدر شاد صاحب اگلے ہاف دی کمنٹری کرن گے۔ پلیز ایس دو ریڈاں توں بعد ساڈے نال رابطہ کر لو جناب۔ دو ریڈاں باقی اے پہلے ہاف دیاں۔ چل وی پاڈا، بول ذرا دھاوا پت، بول دتا دھاوا جی۔ ایس سمیں بندیشہ رائل بیلجیم ولوں عاطف یعقوب چیمہ، طاہر گاما، ایڈمنٹن کینیڈا۔ آ دیکھ ذرا مرزا مجاہد، الحرم fibre glass and plastic industry, Chaudhry بلال بندیشہ، کنڈیاں مچھاں فخر بلال والا۔ آؤ دیکھ ذرا اوہدا سیٹ، آؤ دیکھ منڈا ٹٹ کے لگا۔ چھبے تھیاڑے ولوں 5000، مبشر 5000 پر پوائنٹ ایس ویلے پاڈا جوڑدا ہویا۔ پہلے ہاف دی آخری ریڈ، رانا عطا۔ چل وی ملک نعیم پنجاب پولیس، آہ منڈا آ گیا کہندے، آہ کہندے رحمان عطا، رانے مہری دا یار، اگوں نکلیا کہندے حافظ احمد رضا شرفی۔ بلے بلے، لیلا مرضی the face وکیلا تے عشقے the case جت دے۔ نمبر ہو گیا رحمان عطے دے کھاتے۔ ایہدے نال ای ہاف ٹائم the سماں، اگلیاں ٹیماں وی ریڈی ہو جاؤ۔ اور بہت بہت شکریہ جی جیگ سدھو اور کومل سدھو جی، بہت بہت شکریہ۔ ملک صفدر شاہ صاحب، رانا صداقت صاحب اگلی گل کرن گے۔ بہت شکریہ رانا صداقت جی، آؤ پلیز۔ بہت شکریہ۔ لو جی، بی are be دے 19 اور استاد بابے جانے گجر دے 16.5 پوائنٹ۔ تاڑیاں ماریو پنجابیو ذرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اور بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اور انتہائی شکریے دے نال سلام اے سارے پنڈ چک نمبر 470 گاہ بے تحصیل سمندری دے وسن والیاں نوں کہ جیہڑے ہر سال مگروں محمد عثمان مرحوم نوں چیتے کردیاں ہویاں پنجابیاں دی من پسند کھیڈ، پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی دا میلہ ترتیب دیندے نیں۔ انتہائی شکریہ ادا کراں گے ملک جہانگیر اعوان، چوہدری محمد ارشد منجھ اور کبڈی دا عشق سارے متراں دا، عبدالرحمن گجر، استاد ندیم اور میرا بھائی طاہر گجر اور دیگر سارے پنڈ واسیاں دا بہت شکریہ۔ اور خصوصی طور تے اوہناں پروموٹراں دا شکریہ ادا کراں گے جنہاں نے بھرپور طور تے نال جوڑیا موڈھا۔ اور میرا بھائی سری کینیڈا چ بیٹھا ہویا جیک سدھو ویرا، کومل سدھو ویرا، چرنجیت سنگھ ڈگرو، اندرجیت رومی بھرا دا بہت بہت شکریہ۔ لالہ برادران پاکستان دے وچ برانڈ کبڈی کپ ترتیب دیندے میانی دے وچ، لالہ واحد کمبوج جی، لالہ واجد کمبوج جی، لالہ ماجد کمبوج جی، سو thanks, بہت بہت شکریہ۔ اور جنے وی اوورسیز پاکستانی متراں نے نال موڈھا جوڑیا، کبڈی نال محبت کیتی، سب دا بہت بہت thanks, بہت بہت شکریہ۔ ایس ٹائم ملک پاکستان دے دو منے پرمنے کبڈی کلب، اک بنے چک نمبر 468 گاہ بے بابا رمضان گجر، نفیس گجر کبڈی کلب، دوجے بنے بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب، استاد شہباز علی بندیشہ، پٹاکے تگڑے، کبڈی دی بلے بلے۔ اور نوجوان رانا عاطف پرفارم نہیں کر رہیا، تھوڑا انفٹ اے، مالک سلامت رکھے۔ رانا علی شان پرفارم نہیں کر رہیا، اودھرلے بنے وی کافی گبھرو نظر نہیں آ رہے۔ بہرکیف، مالک سب نوں چڑھدی کلا چ رکھے۔ بہت تگڑا مقابلہ، بہت تگڑی ٹکر۔ سر ذرا مہربانی کرو، آپاں لائیو جا رہے آں، گراؤنڈ چ بندے پیروں پیر ودھدے پئے نیں، ایہہ وائلیشن اے، ایہہ ویسے ہونی نہیں چاہیدی۔ مہربانی کرو، آہ جیہڑے بندے باقی کوچ تے چلو ہیگے نیں، دوسرے بندے یار بہت وڑ گئے نیں۔ استاد غلام محمد گامی، انٹرنیشنل میچ ریفری، تھوڑی چوٹ لگی اے۔ استاد گامی صاحب دا وی بلال اسلم گل جی، شبا بھا جی ولوں چیچا طور تے 5000 ہونا چاہیدا۔ کہندے جی سربجیت سنگھ سبا تیاڑا، دنیائے کبڈی the brand promoter ولوں 5000 روپیہ استاد گامی واسطے سنمان اے اور 20,000 روپیہ کمنٹری باکس دے وچ سنمان اپڑیا۔ بہت بہت شکریہ، بہت مہربانی بلال اسلم گل جی۔ لو جی، کبڈی دوجے بنے بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب، عاطف یعقوب چیمہ ویرا بیلجیم بیٹھا ہویا، طاہر گاما جی، بلال بندیشہ جی اور دیگر سارے پروموٹر بالکل ٹی وی تے اکھاں گڈ کے بیٹھے ہوئے۔ کبڈی بہت تگڑی، مقابلہ بہت تگڑا۔ ہن پتہ لگے گا کہ جت کے کون جائے گا۔ بھئی کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا اے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے ہن مور پیلاں پاؤ گا؟ بھئی کیہڑا اے جو کڈھے ہن سانھاں نوں وی گھوریاں؟ چوہدری طاہر سلطان گجر صاحب، سعودی عربیہ، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ چاچا جگا جٹ جی، سو تھینکس جی۔ شروع کرو، بسم اللہ کرو۔ میچ شروع کرا دیو جی، سماں گھٹ آ، اتوں وی میچ ہونے آ، اس لئی ریکویسٹ آ ویراں اگے کہ میچ جیہڑا اوہ شروع کرا دیو۔ بھئی بلال اسلم گل جی، بھا جی شبا تھیاڑا جی، اوہناں ولوں ساڈے چونہہ کمنٹیٹراں لئی 5-5 ہزار روپئیے دے مان ہوئے نیں۔ لو سامنے بھئی دوسرے ہاف دی پہلی ریڈ پاؤن لئی ایہہ منڈا کہندے بندیشیاں دا کبڈی پا رہیا اے۔ نبیل بندیشہ، سوہنا سریر، عین کہندے لس لس کردی جوانی۔ اوتھے دیکھاں گے آپاں کہ بھئی اصغر اچھو جی، اوہناں دا اشارہ جیہڑا اے کہ پوائنٹ دھاوی دے ناویں دتا جا رہیا اے۔ پوائنٹ کبڈر دا۔ میلہ کبڈی والا اج 470 دی دھرتی تے عین سجیا ہویا اے۔ بھئی جیگ سندھو جی ساڈے نال لائیو جڑے نیں۔ چڑھدے تے لہندے ٹاورے متراں دی، جگ جاندا اے کہ جیگ سندھو نوں ایہہ جگ جاندا، ایہنوں جگ جاندا۔ کوئی ٹکرے میدانے متراں دے ہان دا، اوہ منڈا کہنا نہ اوہ منے کسے کھبی خان دا۔ جیگ سندھو نوں ایہہ کہندے جگ جاندا۔ بھئی کومل سندھو جی، جیگ سندھو جی، بھئی شبا تھیاڑا جی، اوہناں ولوں کمیٹی دے نال وڈے مان، وڈے پیار نیں، لکھاں روپیاں دا یوگدان اے۔ اور شاہین آف پاکستان رانا علی شان کہ منڈا 13 پنڈ والا ات ہے کراؤندا، سرے دیاں ریڈراں نوں ودھ ودھ ڈھاؤندا، بکرے بلاؤندا، جپھے تکڑے لاؤندا۔ اوہ پت رانے گلو دا رانا علی شان، انڈیا دے کینیڈا دے ریڈراں دے انجن ہے بہاؤندا۔ بھئی رانا علی شان آیا ہویا اے، شاہین آیا ہویا اے۔ حق نئیں رکھنا؟ جیہڑا جیہڑا بھرا بھئی رانے علی شان نال پیار کردا آ، اک واری تاڑیاں مار کے دسو ویریو، زوردار تاڑیاں مار دیو شاہین لئی۔ بھئی رانا علی شان 13 پنڈ والا منڈا، دل دا نئیں ماڑا منڈا، 13 پنڈ والا منڈا۔ اور لالا زاہد جی، لالا واحد جی، لالا شاہد جی، لالا واجد جی، ایہہ میانی والے اوہ لالے نیں بھئی، وڈے مان وڈے پیار ہوندے نیں جنہاں دے۔ پوائنٹ جیہڑا اوہ بی are be دے کھاتے دتا گیا ہیگا پہلا۔ لو ایدھر فیر گھوڑا کبڈی پا رہیا اے۔ سامنے ہویا کہندے لاہور والا، ایہہ وڑیچ اے، ایہہ کینیڈا دے وچ وی جھنڈے گڈ کے آیا سیگا، پر منڈا کہندا ہٹ جا پاسے، ہٹ جا پاسے، اج ٹھلیا نئیں اوہ جانا اوئے، اج ٹھلیا نئیں اوہ جانا اوئے۔ اج ٹھلیا نئیں او جانا اوئے۔ اگلی کبڈی کون پائے گا؟ محمد عثمان میموریل کبڈی کپ دی کون پائے گا کبڈی؟ اودھر شبا تھیاڑا جی ولوں سارے کمنٹیٹراں واسطے 5-5 ہزار، کاکے گجر واسطے 5000، استاد گامی واسطے 5000۔ کبڈی پے گئی اے میاں مانی۔ اک واری فیر بندیشہ رائلز بیلجیم کلب ولوں منڈا کوڈی کوڈی کردا رجانے والا نکلیا علی ظفر کمبوہ، پر نمبر میاں مانی دا، نمبر میاں مانی دا۔ اودھروں جیگ سدھو بھرا ولوں ہر تناں کبڈیاں تے 3-3 ہزار روپیہ، شبا تھیاڑا جی ولوں ہر جپھے تے رائلز کنگ دے اونر ولوں 5-5 ہزار روپیہ ایہہ بابے جانے دی ٹیم لئی۔ ایدھرلے بنے ویکھ لو، احمد رضا شرفی شرفی، پر نمبر رانے اتے دا، نمبر رانے اتے دا، کبڈی پاڈے دی۔ شہباز ورک آ گیا۔ ملک احمد تھیم جی، بھئی استاد شہباز بندیشہ جی، ملک حمزہ صاحب فل سپورٹ کردے نیں اپنی کلب نوں۔ ملک احمد تھیم صاحب ہمیشہ اپنے ویریاں نال کھڑے آ۔ ایدھر فیر شہباز اے، پر اگلے پاسے گٹ the very پٹھی پاؤن نوں پھردا، مار لئی قینچی۔ آہ ویکھ کی بندا، کی بندا، منڈا وچ گراؤنڈے ہک تاندا، کہندا ہٹ جاؤ پاسے بئی۔ کہندا ہٹ جو پاسے بئی، ایہہ شہباز پاڈا، ایہہ ٹھلیا نئیں جاندا۔ ایہہ بحرین وچ وی وڈے جھنڈے گڈ کے آیا سیگا۔ مزمل بوٹا کبڈی کلب اور استاد تارا گجر جی ٹیماں لے کے گراؤنڈ دے وچ آ جان۔ پاڈا ویر ساڈا بئی عبدالرحمن گجر کولوں آ کے اپنا 3000 روپیہ لے جاوے۔ بئی جیگ سندھو صاحب اوہناں ولوں اج بئی عبدالرحمن گجر دے نال مان اے، پیار اے۔ پاڈیا، 3000 پھڑ لا، 3000 لے لا ویرا۔ اودھر کومل سدھو بھرا ولوں عبدالرحمن گجر سنمان کردا پیا 3-3 ہزار دے۔ لالا واحد کمبوہ جی، لالا واجد کمبوہ جی، اچیچے طور تے کمبوہ بردرز ولوں 1000 روپے دا مان اے میرے واسطے۔ کبڈی پاؤندا پیا نبیل بندیشہ، 49 جیم بے منڈا پنڈ، نکلیا بال علی ظفر کمبوہ، کبڈی دا پرنس ماردا پیا دھکے، دھکے، دھکے۔ ریفری دسے گا، رانا اکرام دسے گا گل کدھر گئی۔ بندے پچھانہہ، بندے پچھانہہ ہٹ جو بھا جی، بندے پچھانہہ، مزہ لؤ، کبڈی روکو نہ، کبڈی روکو نہ۔ انٹرنیشنل میچ ریفریز دا پینل عبدالواحد رندھاوا اور نال نال ویہندے پئے او کہ فضلیہ گجر ریف کردے پئے۔ ہاں جی عبدالرحمن جی، کی آہندے او؟ اور 5000 روپیہ جیک سدھو بھرا ولوں، 3000 روپیہ، تن جپھے ہو گئے آ، 5000 روپیہ گیا جیک۔ ایدھر ویکھو، بسرا، بسرا، علی لاہوریا، بسرا، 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 نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ اے ٹھا نظارہ۔ ایدھر کاکے گجر کولے آ جا۔ اویس ویر، عدنان جٹ دا شیر اے۔ آ رجانے والا اے، ضلع ٹوبہ۔ ویکھدے آں ایہہ میاں مانی منڈا مہراں دا کبڈی پا رہیا اے۔ اودھر سامنے ٹوکا کھڑا اے، گجر کھڑا اے۔ آہ ہویا سامنے، کہندے منڈا چٹی نکر والا، کہندے ایس ویلے جانی، جانی بھنگڑے پوا دے گبھروآ۔ پر اگلے پاسے مانی اے، اوہ جاندا اے فورڈ ٹریکٹر جنا زور منڈے وچ۔ کہندے ایس ویلے اپنی ٹیم دے ناویں فیر سوہنا جیہا انک جوڑدا ہویا اے۔ آ کہندے احسان گھوڑا اے، کبڈی دی گراؤنڈاں دے وچ گھوڑا گھوڑا ہوندی اے۔ آہ ماردا چھالاں، اگے لگا سیگا کہندے بئی راجہ زین، پر میلہ عین جوبن تے آ کے بھر جوبن تے آیا میلہ۔ لوکی لین نظارے، ریڈاں پیندیاں، جپھے لگدے، وجدے نیں للکارے۔ وجدے نیں للکارے۔ پاڈا ہس ہس کے پاؤندا پیا کبڈیاں۔ دھارو والیا جٹ کبڈی، اودھرلے بنے غلام فرید ٹوکا، ایدھرلے بنے علی ظفر کمبوہ، کبڈی دا پرنس۔ نفیس گجر نے کوشش کیتی آ، ٹر پیا نال نال نال، لگنا پتہ، پر نال بگانے گھلنا۔ بندہ ہووے دلیر جیہا تے کبڈی پاؤن لئی چاہیدا دل۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا رانا عطا، اودھرلے بنے سبھا تے ہالا جی انعاماں دیاں بارشاں، اودھرلے بنے جیک سدھو، گٹ پھڑیا احمد رضا شرفی، گٹ پھڑیا نکل کے سنگلی چوں، چھڈ دتا تے رہندا مان کوئی نہیں۔ شرفی آکھے ریڈر جے لے سکور گیا، لوکی آکھن گے شرفی چ جان کوئی نہیں۔ پر رانا عطا کہندا جت کے ہی جانا، میں جانا نہیں ہار کے۔ نمبر شرفی، شرفی، شرفی بندیشہ رائلز بیلجیم، نمبر عاطف یعقوب چیمہ صاحب دی ٹیم دے کھاتے۔ بلے بلے، ایدھر چوہدری طاہر سلطان گجر منڈے واسطے 1000 روپیہ، صدقے کبڈی نبیل بندیشہ۔ نبیل بندیشہ منڈا کہندے جٹ برادرز، جٹ پریوار دی گوت ہے بندیشہ برادرز۔ آہ منڈا کہندے نبیل بندیشہ کبڈی پا رہیا اے۔ چوہدری رفاقت رائی، اڈا مالن شاہ، 50,000 روپیہ اوہناں ولوں وی مان ہویا اے۔ آہ کہندے علی ظفر کمبوہ، چھبے تھیاڑے دا مان، بلال گل دا ویر بئی کہندے ایس سمیں جابر کمبوہ دا ویر ٹرائی کردا سیگا، پر میلہ کہندے کبڈی والا سرے دا اے۔ پوائنٹ بئی بندیشہ ویر اپنے ناویں جوڑدا ہویا اے۔ راجہ وسیم ساڈا ویر بئی اس دھرتی دا اوہ ہیرا اے، ہمیشہ کبڈی دی بہتری لئی قدم چکیا اے، پر ایدھرلے پاسے گھوڑا وی قدم چکی جاندا اے۔ میاں شبیر صاحب حاجی سپورٹس والے عین اج قائم نیں، اج نظارہ لے رہے نیں۔ لو سامنے ریڈ مانی دی اے۔ رجانے والیا پھٹے چک دے، رجانے والیا ریڈاں تدیاں پا دے، ڈھوکا وی فٹ آ ایہدے، نیوزی لینڈ وچ وی بلے بلے کرا کے آیا ہیگا۔ اگلے پاسے آ نفیس گجر اے، عتیق شاہد گجر دا ویر اے، سمندری والا اے۔ ایہہ سمندری والا اے، پر نمبر ڈھاوی دا اے ویرو۔ نمبر میاں مانی دے کھاتے، نمبر اک واری فیر رجانے والے شہزادے دا۔ کبڈی پاؤن واسطے طلحہ منیر گجر، پنڈ 172 گاہ وچ چھجوال، بھاری بھرکم جیہا جثہ، کوڈی، کوڈی، کوڈی الاپدا پیا۔ راشد ملک نکلیا باہر، اک واری فیر راشد ملک۔ اودھرلے بنے طلحہ منیر گجر نمبر دا کر گیا وادھا۔ رانا زبیر قادر جی یو کے توں، جناب دی محبت دا بہت بہت تھینکس۔ مرزا نعیم لوہار، نال نال چوہدری طاہر سلطان گجر، سعودی عربیہ۔ کوڈی پاؤندا پیا منڈا شہباز پاڈا جٹ، مدرا وجود، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ صدقے۔ علی ظفر دی کوشش پر نمبر پاڈے دا۔ اودھر جیک سدھو بھرا ولوں ہر تناں کبڈیاں تے 3-3 ہزار روپیہ۔ اودھر شبا تے ہاڑا جی، اوہناں ولوں 5-5 ہزار روپیہ ہر جپھے تے۔ ایدھر کوڈی، ایدھرلے بنے اک واری فیر 61 چک والا منڈا، بسریاں دا پت، اوہ نکلیا پٹھان باہر۔ لگے گا پتہ، اویس بسرا، بسرا، بسرا کھیڈدا کبڈی، اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے۔ بسرا، بسرا، بسرا۔ ایدھر آ میرا بھائی عمران بھٹی، عمران بھٹی کہندا عاشق ہو گیا ایہدا۔ ایدھر جیک سدھو بھرا ولوں، بسریا تیرے مان ای۔ کومل سدھو ولوں، اندرجیت رومی ولوں مان پجاندے پئے آ شبا تے ہاڑا جی۔ صدقے، صدقے۔ کوڈی پاؤندا پیا منڈا بندیشہ، بلال اسلم گل وی بھراواں توں نوٹ واری جا۔ ڈھوکا، ڈھوکا، پر نمبر تو بندیشے کا، نمبر نبیل بندیشے دا۔ نبیل بندیشہ ببر شیر اے کہ ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، ایہہ ودھ کے پاؤندا ہے ریڈ جدوں۔ 100% پوائنٹ ہے لے کے آؤندا، ایہدا جاپھی نال ہوندا ہے بھیڑ جدوں۔ تاڑیاں نال گونجدا ہے میدان سارا، ایہہ سوہنی وہاؤندا ہے کھیڈ جدوں۔ ایدھر وی سوہنی کھیڈ، سوہنی ریڈ، گھوڑا ایس ویلے اڈدا پھردا اے۔ اودھر بلال اسلم گل، جیہنے کئی گھراں دی بئی کہندے روزی چلا دتی اے۔ کئی پہلواناں نوں کہندے منڈا نیوزی لینڈ لے گیا، کینیڈا وچ لے گیا۔ اوہ کہندے اس گبھرو نے اوہ پلیئر we تور دتے جنہاں نوں لوک کہندے سی ایہہ ہن اٹھنے نہیں ہیگے۔ اوہ گل آیا ہویا اے، اوہ بلال آیا ہویا اے، اوہ عادل اسلم گل وی آیا ہویا اے۔ ایہہ کہندے ایدھر فیر گراؤنڈ دے وچ پے گئے بھنگڑے، پے گئے بھنگڑے، پے گئے۔ آہ کہندے سٹائلش کمبو، ایہہ وی شبے تھیاڑے دا شیر اے، ایہہ وی بلال اسلم گل دا شیر اے۔ ایہہ بئی شاہین پاکستان دا مان اے۔ رانا علی شان ساڈا ویر آیا ہویا اے۔ 27.5 اور 29 دا مقابلہ بہت سرے دا چلدا ہویا اے۔ آہ منڈا گجراں دا اے کہ تیرے شہر ہیلمٹاں والے وچ گجر پگاں بنھ کے گھمدا اے۔ تیرے شہر ہیلمٹاں والے وچ اوہ گجر پگاں بنھ کے گھمدا اے۔ پر دوئے پاسے وی آہ دیکھ لو، کہندے وڑائچ وی بہر گیا اے، لاہور والا اے۔ اوہ منڈا اج کل کہندے اوہ مشہوریاں وچ وی آؤندا آ، ایہہ ٹی وی وچ وی آؤندا آ۔ ایہہ کہندے علی وڑائچ اے، پوری ٹرائی کردا ہویا اے۔ دونے گبھرو تکڑے نیں، لگ گئے زور، وکھری ٹور ہو گئی کمال بئی۔ پوائنٹ جاف لینڈ the کہ پنڈ تیرا پورا گینگ لینڈ بنیا، توں آکھدی ایں جٹا شہر گیڑا مار جا۔ لو جی، اگلے میچ دیاں ٹیماں استاد بھایا جی فاری گجر جی، مزمل بوٹا رائل کنگ اور سعید باری گجر کبڈی کلب، ٹیماں گراؤنڈ چ آ جان۔ کبڈی پائے گا پاڈا، اک واری فیر پاڈا کرے گا حملہ۔ اودھروں ویہردا پیا منڈا ڈھوکا، ویہندا پیا سٹائلش کمبو، ویہندا پیا اوہ ڈھوکا، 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 پر نمبر تو پاڈے کا، نمبر پاڈے دا، نمبر پاڈے دا۔ محمد عثمان میموریل کبڈی کپ، چک نمبر 470 گاہ بے۔ لالا ماجد کمبوج جی، لالا زاہد کمبوج جی، لالا واحد کمبوج جی، لطف لیندے پئے کبڈی نال جڑے ہوئے جی۔ صدقے رانا زبیر قادر جی، مرزا نعیم لوہار جی۔ آہ ویکھو علی وڑائچ لاہوریا، استاد مراتب علی، کوچ شہباز علی بندیشہ، پروموٹر، آہ گٹ پھڑدا منڈا۔ صدقے، صدقے وڑیچ دا گٹ تے پھڑدا گھٹ۔ اودھروں احسان وٹو، وٹوآں دا پتر، چاچے اقبال وٹو دا پتر، اوہ لک بھرن دی کوشش، پر نمبر وٹو دا، نمبر دھوڑاں پٹو دا، نمبر وٹو دا۔ نمبر چک نمبر 468، گابے بابا رمضان گجر، رانا عاطف جاوید، صدقے 3000 روپیہ۔ ادھر آ وٹوا، تیرے واسطے کومل سدھو جی، زیک سدھو بھرا، سری کینیڈا، 3000 روپیہ۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ اک واری فیر میدان چ کوڈی کوڈی الاپدا پیا۔ جاپھی چار، چارے تیار بر تیار۔ ویکھیو کبڈی۔ آہ لگیا سٹائلش کمبو مزمل سعید باجوہ جی۔ بھرا ویکھ کبڈی دا میلہ عبدالرحمن گجر نے سجایا۔ صدقے، صدقے، صدقے۔ ہاں جی، ساڈے آہ سامنے فیر دیکھاں گے ایس سمیں بئی بلے بلے ہو رہی اے، بہت سوہنا مقابلہ چلدا ہویا۔ کہندے لالا لالا ہو گئی، اوہ منڈا چین دی کندھ بن گیا۔ اوہ زیک سدھو دا نام چلدا، چھبے تھیاڑے دا نام چلدا۔ ایدھر آ جا مانی ویریا، ایدھر آ کے مان لے لا، پیار لے لا، ہزاراں روپیاں دے مان زیک سدھو ولوں۔ اج اپنے لہندے پنجاب والے ویر عبدالرحمن دے نال سانجھ اے کہ سانوں لوڑ نہیں کوئی ہتھیاراں دی، سانوں فل سپورٹ ہے یاراں دی۔ سانوں لوڑ نہیں کوئی ہتھیاراں دی، سانوں فل سپورٹ ہے یاراں دی۔ ٹائم آؤٹ لیا گیا ہیگا۔ دیکھدے آں، کجھ ششو پنج جاری اے گراؤنڈ دے وچ۔ پلیز اتلیاں ٹیماں اگے ریکویسٹ آ کہ ویر بن کے اتلے سیٹ جیہڑے نیں اوہ گراؤنڈ دے وچ آ جان، تاکہ آپاں سمیں نال میچ جیہڑے اوہ اینڈ کر لئیے میچاں دا، کیونکہ ویرو تہاڈے سامنے لائٹاں دا انتظام نہیں ہیگا۔ آپاں دنے دنے میچ مکاؤنا ہیگا، لائٹاں لائیاں وی ہوندیاں تے دھند پے جانی سی۔ اس لئی آپاں بئی ٹائم دے نال اپنے گھراں نوں جانا آ۔ رانا علی شان، شاہین آف پاکستان، 13-11 والا بئی کہندے شیر آیا ہویا اے۔ گلاں دے نال یاری اے، پھٹے چ گڈے کل ورگی، گلاں دے نال یاری اے۔ اودھروں بھرا راؤ ابوذر اخلاق، اوہدی محبت وی نال نال اے، شاہین آف پاکستان دے نال نال اے، کبڈی دے نال نال اے، اور دیگر جنے وی متر اپڑے ہوئے نیں، سب دا بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ حاجی سپورٹس، نہر بازار سمندری، اس کپ دے نال بھرپور طور تے موڈھا جوڑن تے، بلکہ جتھے جتھے کبڈی گئی آ، اوتھے اوتھے حاجی سپورٹس نہر بازار سمندری اپڑے نیں۔ اور اج دے اس میلے دے وچ بھرپور یوگدان آ، بھرپور پارٹیسپیشن اے، بھرپور سانجھ کیتی آ۔ تسیں ویہندے پئے کہ آفیشل پینل تے کٹاں وی بھرپور طور تے محبت کیتی گئی حاجی سپورٹس نہر بازار سمندری ولوں۔ لو you, زندہ باد۔ افضال دھوتر جی، طاہر افضال دھوتر جی، تہاڈا بہت بہت تھینکس آ۔ جتھوں جتھوں وی متر آئے نیں، سب دا بہت بہت شکریہ، بہت بہت مہربانی اے۔ لو جی، کبڈی نال جڑیے آپاں دوبارہ۔ اچھا، میری گل سنو، سمجھدار لوکاں واسطے نشانیاں لائیاں جاندیاں، تار، رسی، خاندانی تے پڑھے لکھے لوکاں واسطے۔ اعلان وی سمجھدار لوکاں واسطے ہوندا وا، باقی دوسرے بندے نال کاہدی گل کرنی آ۔ زندہ باد جی۔ لے بئی کاکیا گجرا۔ لین ساری نوں کنفیوز کر کے واپس آ گیا منڈا۔ لین ساری نوں کنفیوز کر کے واپس آ گیا منڈا، اڈ اڈ کے کبڈیاں پا رہیا۔ آہ کہندے محبوب والا عرف کہندے بھوبا والا، منڈا والیاں دا، جداں رانے علی شان دا یار محسن نصیر والا اپنے ٹائم the hero ہویا اے، ایہہ منڈا وی اپنے ٹائم the hero اے۔ ایدھر کہندے فیر سامنے احمد رضا شرفی، سوہنا سریر، اوہ فیوچر وچ انڈیا کینیڈا وچ نظر آوے گا گبھرو۔ بہت سوہنی سانبھی ہوئی جوانی اے۔ اور استاد بلال، استاد شبائب بندیشہ جی، بئی بلال گل جی، بئی عادل اسلم گل جی، رانا علی شان جی، بہت بہت thank you کردے آں۔ ایدھر نبیل بندیشہ فیر وادھا ہویا اے اور بئی عبدالرحمن گجر، طاہر گجر، ساڈے کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے او۔ اک نمبر دا فرق رہ گیا، اک نمبر دا فرق رہ گیا، کجھ وی ہو سکدا۔ ادھے دا، ادھے دا کہندا پینڈا رہ گیا، پر وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر، وتھ تے سجنا وتھ ہوندی اے۔ ایہہ وتھاں پوریاں کون کرے گا؟ اودھرلے بنے پاڈے دی کبڈی پے گئی آ۔ نفیس گجر کہندا سمندری دا مان آ۔ ایدھروں وی سمندری والے چیتے، دوواں کنیاں تے ویکھنا پینا، لیکن نہیں، وتھ ودھا گیا منڈا، پاڈا ودھا گیا وتھ، ہور 1.5 نمبر دی وتھ پا گیا پاڈا۔ کبڈی پاؤن واسطے محبوب والا ہندیاں دے وچ بالکل تیار بر تیار۔ بھائی محمد حسین صاحب، دسیو نمبر، 35 نمبر BRB اور 33.5 نمبر، چک نمبر 468۔ چا ماسٹر مجاہد جی، لطف لیو، بھائی صابر گجر صاحب، مزہ لیو کبڈی دا۔ صدقے، چل پئی والیا، پا دے کبڈی، والا۔ محبوب والا کبڈی پا رہیا اے، ٹھٹھے چک دے۔ آہ لاہور والا لگا سیگا منڈا، اوہ جاندا چھالاں ماردا، عین کہندے انگل تانہہ کردا ہویا، عین کہندے ہٹ جو پاسے۔ اوہ منڈا اج بے ریا پھردا اے، اج گبھرو بے ریا پھردا اے کہ مار کے للکارا پھر نسی دا نہیں، کر کے ٹچر کسے نوں ہسی دا نہیں۔ اوہ کہندے سامنے مانی اے، اوہ سامنے مانی رجانے والا، سامنے ٹوکا، نال ظفر اے، نال کہندے نفیس گجر اے۔ دیکھاں گے فیصلہ کن ریٹ اے، فیصلہ ہوندا کیہڑے پاسے۔ نظارہ سامنے ہویا علی ظفر کمبوہ، چوکے چھکے لائی آؤندا۔ آہ ویکھ۔ ایہدے نال ای تقریباً ادھے نمبر دی وتھ ای رہی آ۔ ادھے نمبر دی وتھ توں لگدا پیا مینوں کہ فیصلہ ہویا میچ دا۔ پوائنٹ 1.5 نمبر، 34.5 تے 36 نمبر، 1.5 نمبر توں ہار جت ہوئی آ۔ لالا جی، سواد آیا جی؟ ذرا تاڑیاں ماریو اگر کبڈی چنگی لگی اے تے۔ باقی ہار جت میدان دا حصہ کہ ویکھ کے ایہہ بے خوف جوانی شوق اڈاراں مارے۔ مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ اساں تے کوڈی کھیڈ دے عاشق، عاشق شیر جوانی دے، شیر جوانی جیہنے پیار دے بوٹے آن شنگارے۔ آپاں تے کبڈیاں دے عاشق آں، آپاں تے کبڈی نال محبت کردے آں۔ عبدالرحمن گجر، ندیم گجر، ملک جہانگیر اعوان اور میرے بھائی محمد ارشد منجھ دا بہت بہت تھینکس آ۔ سارے پنڈ 470 دی محبت نوں سلام پیش کردے آں کہ پنجابیاں دی کھیڈ نوں اچا کیتا۔ دوویں ٹیماں اک واری گراؤنڈ چ آؤ جی، دوویں ٹیماں۔ اچھا، میری گل سنو اک منٹ، باقی گلاں کردے رہواں گے آپاں۔ آہ جیہڑے بندے تاراں ٹپ کے اندر آ کے بہن ڈئے آ نا، ویکھو کڈا سوہنا انتظام کیتا، کڈی تگڑی کبڈی ہوئی آ۔ ایہہ مہربانی کرو، ظلم تے نہ کرو یار۔ ویکھ لو، تہاڈی مہربانی آ۔ سمندری تے پڑھے لکھے لوکاں دا شہر اے، ایہہ تے دانشور لوکاں دا شہر اے۔ تھوڑا جیہا ثبوت دیو پڑھے لکھے ہون دا۔ مہربانی آ، تاراں ٹپ کے بچے جیہڑے اندر آؤن ڈئے نا، ایتھوں کم خراب ہونا پارس جی، ایتھوں ای کم غلط ہونا وا، ایتھوں نظام غلط ہونا۔ مہربانی کرو، ایہہ بندے ذرا باہر جایا جے۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ رانا زبیر قادر جی، تہاڈا بہت تھینکس آ، بہت بہت شکریہ رانا زبیر، مہربانی کرو۔ لو جی، بہت شکریہ۔ ایہہ بندے سر، پلیز، سر جی، پلیز، بہت شکریہ۔ آ گئی ٹیم اگے آؤندا اک منٹ۔ اس توں بعد ٹیم آؤندی اے، فیر میرا بھائی پارس تے رانا صاحب آ کے اگلے ہاف دی گل بات ایہہ کرن گے۔ بہت شکریہ۔ لو جی، اتردا پیا میدان دے وچ پاکستان دے منے پرمنے کلباں چوں اک کلب مزمل بوٹا رائل کنگ، اپنے شہید ویر مزمل بوٹے دے نال نال جوڑیا استاد فاری گجر، بھایا جٹ، عمران چوہدری USA، Muzammil بوٹا رائل کنگ، چوہدری مبین صفدر دبئی، میدان دے وچ کاشی بلوچ، اوہدے مگر مگر علیم گجر۔ صدقے، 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 زندہ باد۔ رانا ابرار بھالو، بلے بلے کراؤن واسطے رانا چاند، صدقے۔ محمد وقاص بوٹا، مزمل بوٹے دا ویرا، جیہدا سنمان وی کیتا جائے گا۔ رانا کامی، رانا مہری، 40 چک والا شہزادہ اتردا پیا میدان دے وچ۔ نا بھئی نا، وائلیشن نہ کرو، بندے باہر۔ بھایا جٹ شہزادہ، بلے بلے۔ مبارکباد استاد شہباز علی بندیشہ صاحب کہ ٹیم نے بہت ودھیا پرفارم کیتا۔ زندہ باد جی، صدقے۔ لو جی پارس جی، رانا جی، آ جاؤ ذرا، صدقے۔ لو جی، ٹیماں آ گئیاں تے فرلو بندے پلیز باہر، بڑی مہربانی۔ رانا صاحب، اے بھئی، ایہدی ہلکی جیہی ایکو تھلے لگے، ہلکی جیہی، باہلی نہیں۔ ہیلو، ٹھیک اے جناب۔ بلال اسلم گل صاحب اعلان کرا رہے آ کہ جیہڑا ننکانہ کپ بھاجی شبے تھیاڑے والا ہونا، احسان وٹو دا جھوٹے موٹر سائیکل نال مان سنمان کیتا جاؤگا، جیویں کہ ہمیشہ ای رائل کنگ USA والے ہمیشہ ای ستکار دیندے آئے۔ جناب، ہمیشہ ای ستکار دیندے آئے آ۔ ہاں جی، جیک سدھو صاحب ولوں، بلال اسلم گل صاحب، بلال اسلم گل صاحب، ایدھروں تہاڈا مان سنمان اے جیک سدھو بھائی ولوں۔ بندیشہ صاحب، ویلکم میرا شہزادہ بھائی، جی آیاں نوں۔ ایدھر آؤ جی، بلال اسلم گل صاحب، ایتھے کیمرے موہرے آ جاؤ۔ جیک سدھو بھائی، لو you. کہندے نا، سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی، آکڑ نہیں او بھنی دی۔ پارس کدے بنسلے نوں یار نہیں بنائی دا۔ سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی۔ جیگ سدھو دی پگ ہے، جیہدا شملہ اج لہندے پنجاب دی دھرتی تے وی پورا چڑھائی دے وچ ہے۔ جیگ سدھو جی۔ لو جی، جیہڑا جیگ بھائی ولوں مان سنمان ہویا 10,000 روپیہ بلال اسلم گل صاحب دا، اوہ کہندے میں شوکت سپاں والے دا مان سنمان کردا 10,000 نال۔ شوکت سپاں والے ایدھر آ ویریا، آہ ہوندے آ بندے۔ ہاں جی، 10,000 روپیہ مرزا نعیم صاحب ولوں، مرزا نعیم لوہار سرائے عالمگیر والے، اوہناں ولوں وی 10,000۔ بھائی، بھائی ایدھر آ نا، بلال اسلم گل صاحب بلا رہے تہانوں، آ جاؤ جی۔ مرزا نعیم لوہار سرائے عالمگیر والے، اس ٹورنامنٹ دے پرانے بھائی جی پروموٹر، اوہناں ولوں وی، اور بلال اسلم گل ویر نے جیہڑا جیگ سدھو جی نے مان سنمان ایہناں دا کیتا، اوہناں اگے شوکت سپاں والے دا کرتا۔ آہی ہوندا ویرے مان، تاڑیاں مار دیو یار بلال اسلم گل واسطے۔ ایہی ہوندا مان سنمان کہ جیہڑا مرزا نعیم لوہار صاحب ولوں وی لے جا۔ سپاں والے ایدھر آ ویرے۔ مرزا نعیم لوہار سرائے عالمگیر، مرزا ریحان نعیم لوہار، ندیم دلہ سکاٹ لینڈ اور the one and only کہ سانوں دسنا نہیں پیندا اسی کون ہوندے آں، راؤ ابوذر اخلاق۔ آہ ساڈا ببر شیر راؤ ابوذر اخلاق۔ ایہہ مرزا محمد نعیم لوہار صاحب ولوں دو موٹر سائیکلاں وی پہلاں دتیاں ہوئیاں، اک راڈو گھڑی وی دتی ہوئی ہے اور ہن وی 10,000 روپے نال۔ لو جی، کلب آ گیا استاد سعید باری گجر کبڈی کلب، چوہدری اسد گجر، چوہدری غفار گجر دا شیر، چیئرمین پاکستان واپڈا hydro electric central labour union FESCO, Chaudhry اسد گجر ہونی۔ آ گیا راشد گجر۔ راشد، او اڈیکدا ای باس، او ٹورانٹو اڈیکدا ای، آ لالا شہباز اڈیکدا ای۔ اوتھے ٹورانٹو دے وچ راشد گجر نوں لالا شہباز گجر اڈیکدا اے ٹورانٹو دے وچ۔ آہ دیکھ ذرا، استاد سعید باری گجر کبڈی کلب آ گیا۔ میاں مقدس جی، ایدھر آؤ جناب۔ 10,000 روپے ولوں، 10,000 روپے نال مان سنمان the one and only Sarabjit سنگھ شبا تھیاڑا جی، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، بلال اسلم گل ہوناں ولوں 10,000 نال میاں مقدس دا مان سنمان۔ ایتھے آ ویرے، ایتھے آؤ نا، فوٹو شوٹو ہونی چاہیدی۔ بلال صاحب، ایدھر دیکھو، ایدھر دیکھو، سٹیج ولے دیکھو، سٹیج ولے بھائی۔ ہاں، گھمی جاؤ سارے پاسے دا کیمرے، کتوں تاں فوٹو آ ای جانا نا۔ آہ دیکھ ذرا، بلال اسلم گل صاحب ولوں، بھاجی شبے تھیاڑے ولوں، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، اوہناں ولوں 10,000 نال میاں مقدس دا مان سنمان۔ اور پچھے جیہے تاں ہلے جھوٹے وی دتے ایہناں نوں، 125 وی دتے۔ ویرے، آہ بجدا میرا ویر آیا، سٹار آ ایہہ۔ استاد باری دیاں یاداں کتھے بھل ہونیاں ساتھوں۔ ساری کمیٹی جیہڑی ہے نا، گیٹ موہرے آ جاؤ۔ طاہر گجر مچھڑاں والا کہہ رہیا، ایتھے آ جاؤ ویرے، آہ سٹیج دے موہرے آ جاؤ۔ ساری انتظامیہ والے آؤ، آؤ بھائی، سارے سٹیج دے موہرے آؤ۔ کوئی بندہ وچ نہیں رہن دینا ہن۔ لو جی بھا جی، بڑی مہربانی، گراؤنڈ خالی کر دیو یار، بہت شکریہ۔ اور کومل سدھو جی۔ اچھا جی ویرے، سوری، مزمل بوٹا کبڈی کلب ولوں وقاص بوٹے دا مان سنمان ہونا اج۔ وقاص بوٹے دا مزمل بوٹا کبڈی کلب ولوں مان سنمان ہونا اے۔ رانا فرید مان جی، بہت سواگت کردے آں جی آیاں نوں ویرے۔ میاں شیراز ستار، میاں راشد ستار، حاجی کاشف مشتاق صاحب، چوہدری سلطان جٹ، لالا برادرز آف میانی۔ اک بھائی ساڈے لہندے پنجاب دی کبڈی دی پگ اے لالا برادرز آف میانی، جنہاں نے سرا لایا ہمیشہ ای۔ کوئی ایسا کیتا کہ ویرے مثالاں ای بنائیاں۔ اور اوہناں دے نال ساڈے رائے پوریے بیٹھے ہوئے آ، ندیم دلہ سکاٹ لینڈ والے، اوہناں دے سارے پروار دا وی بہت زیادہ شکریہ۔ لو جی، میچ سٹارٹ ہون جا رہیا اے۔ جیگ سدھو جی، اج ویرے پورے ستکار مان دیندا ہویا ساڈا بھائی جیگ سدھو۔ جیگ سدھو جی، اچیچے طور تے تہاڈے واسطے وشیش طور تے کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے ای نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ جیگ سدھو جی دا، اوہناں دی پگ دا شملہ اج بھائی پورا اچا ہویا لہندے پنجاب دی دھرتی تے۔ بہت بہت شکریہ۔ اور سربجیت سنگھ چھبا تھیاڑا ویر ولوں اج بلال اسلم گل نے ایہہ ساڈے واسطے 50,000 روپے دا مان سمان کیتا۔ بہت بہت شکریہ علی وینس جی۔ سربجیت سنگھ چھبا تھیاڑا اور جیگ سدھو کومل سدھو دا ویر۔ رانا، اک بہت ودھیا اعلان ہو گیا ویرے ایہہ، سوری تہانوں میں کٹ رہیا۔ بھا جی شبے تھیاڑے ولوں نا اک اعلان اے کہ جنے بندے ٹک ٹاک بناؤندے نا کبڈی دے حوالے دے نال، اور بلال اسلم گل ہوناں ولوں، شبے تھیاڑے ہوناں ولوں اعلان آ ویرے، جنے بندے کبڈی دے ٹک ٹاک بناؤندے آ نا، جنے کدی کسے کھڈاری دے خلاف ویڈیو نہیں بنائی ہوؤ گی، اوہنوں موٹر سائیکل دتا جاؤگا۔ یار تاڑیاں مارو سارے ذرا۔ یار ایہہ کھڈاریاں نال پیار کرنا بندا نا۔ بھائی بلال اسلم گل اور بھائی شبہ تھیاڑا جی آہندے، اوہ ٹک ٹاکر جنے کبڈی والیاں دے کسے کھڈاری دے خلاف کدے ویڈیو نہ بنائی ہوؤ گی، اوہنوں موٹر سائیکل ننکانہ کپ تے دتا جاؤگا۔ 125۔ اچھا، میں سمجھدا سی 70 70۔ نہیں، 125 آ ویرے۔ میں وی نہیں کدے بنائی کسے کھڈاری دے خلاف ویڈیو۔ ہاں وی ایہی گل آ نا، جے ایہی میرٹ آ تاں میں وی نہیں کدے کسے کھڈاری دے خلاف ویڈیو بنائی۔ 125 دتا جانا جی۔ اور جھوٹا انشاءاللہ میرے ویر عجائب پارس دے فین فالوور وی بہت آ تے ایہنے کدے زندگی چ کسے دی مخالف ویڈیو وی نہیں بنائی۔ اج چودھری عبدالرحمن گجر۔ استاد رمضان گجر، استاد محترم، استاد جانا گجر جی آؤ۔ استاد جی، رنر اپ ٹیم جیہڑی اے تہاڈی میچ لوز کیتا، اوہدا تہاڈا ایہہ جیہڑی، ہاں جی، 70,000 روپیہ اپنا آ کے وصول کرو۔ جناب استاد رمضان گجر، جانا گجر، استاد دا ناں ہی کافی اے ویرا۔ برانڈ وانگوں ناں ساڈے استاد دا وجدا اے کبڈی جگت دے وچ، اچا سچا ناں۔ استاد جانا گجر جی اپنے فیس وصول کردے ہوئے۔ لے بئی کھڈاری دونے ٹیماں دے تیار بر تیار اے۔ وقاص بوٹا، اج تیرا مان سمان ہونا تیری اپنی کلب مزمل بوٹا ولوں۔ ایہہ استاد بابا جانا گجر، پاکستان دی کبڈی دا وڈا استاد، اپنا انعام وصول کردے۔ لو جی کوڈی شروع ہون لگی بھائی، پلیز۔ استاد عمران بھایا رانا مہری کہندے گورے فین کیتے آ توں، تے گوریاں نے رولا پا لیا سی کہ منڈا ساڈے علاقے دا ہی آ۔ اچھا یار، مطلب میں نا سہ جگہ ایہہ اعلان کیتے آ، میں نا اپنا اک دو گلاں بھائی جیہڑے لائیو دیکھ رہے اوہناں نوں وی آ، جیہڑے گراؤنڈ چ ایہناں لئی وی۔ مینوں ایس گل تے بہت زیادہ غصہ کہ کمنٹیٹر ٹیم نوں ہی سدی جا رہیا، ٹیم نوں۔ آپاں نہیں سددے، نہیں آؤنی نہ آوے، گھر والیاں نوں فکر ہوؤ گی۔ ٹھیک اے، ایہہ سٹار آ، پر دیکھن والے جیہڑے اوہ ایہناں توں وڈے سٹار آ۔ جیہڑے آ چاچا ہن اپنا غلام حسین کم چھڈ کے آیا ہویا۔ کنے بندے آئے ہوئے، چودھری حنیف مانگٹ صاحب آ، اوہ دیکھو اپنے شیخ شبیر بھٹھے والے ساہیوال توں آئے۔ ویرے، ایہناں نوں اسیں کبڈی دکھاؤنی اے، ٹیماں نوں سدن لئی نہیں سانوں مائیک پھڑایا جاندا۔ اور دوئی گل، جیہڑے گراؤنڈ چ موبائل گواچدے آ، ویرے میں کیہڑا کڈھدا آ کے، بھائی میرا موبائل گواچ۔ بھائی موبائل سنبھال کے رکھیا کرو، نہیں سنبھال سکدے گھرے نہ چھڈ آیا کرو۔ آ ایتھے اک بائی the mobile گواچا ہنے، پتا نہیں کیہڑا ماڈل آ، کیہڑا، مینوں نہیں پتا۔ رائے پوریاں ولوں بھائی ساڈے لئی انعام پجیا، میرے لئی وی، رانا افضل یاسر صاحب لئی وی، رائے پوریاں دا بہت زیادہ شکریہ۔ ندیم دلہ جی سکاٹ لینڈ، مرزا نعیم لوہار صاحب، راؤ ابو ذر اخلاق۔ بھائی میرا تاں سونے دی چین نال وی مان سنمان کیتا، 70 موٹر سائیکل نال وی۔ راؤ ابو ذر اخلاق صاحب، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ سوہنے ساڈے یار، کہ اوہ جت کدے وی سکدا نہیں۔ راؤ ابو ذر اخلاق صاحب، اوہ جت کدے وی سکدا نہیں، رہے جیہڑا ہار توں بچ کے۔ اوہ موڈھے کاہدے موڈھے آ، جیہڑے رہندے بھار توں بچ کے۔ جیہڑا جڑاں نوں وڈھدا پارس جی، ایسے یار مار توں بچ کے۔ تاں رب چڑھدی کلا چ رکھوگا، رہیں بس ہنکار توں بچ کے۔ راؤ ابو ذر اخلاق صاحب دا بہت زیادہ شکریہ۔ اور ساڈا اج دا تے بھلیکھے سوہنیا، اگلا وی 21یاں دے 31 موڑدا اے۔ راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا فراٹا جیویں نیلے فٹ the. تاڑیاں مارو حیدر واسطے یار، تاڑیاں سارے آؤن دیو ذرا۔ میدان وی علی دا اے، حیدر دا میدان آ تے حیدر دے جپھے۔ پوائنٹ دیکھ ذرا، استاد سعید باری گجر کبڈی کلب، اوہ وے دیکھ سوہنا جیہا منڈا گجراں دا تارا گجر۔ اور چودھری اسد گجر صاحب، ٹھٹھ لینا عقیل انصاری آ گیا۔ چودھری شہزاد حنیف ڈھلوں، حاجی شہزاد حنیف ڈھلوں، ہاں حاجی شہزاد حنیف ڈھلوں دا شاگرد، شیر چک والا منڈا، کینیڈا دی دھرتی تے سرا کر۔ او آیا ای سپاں والا، او آیا ای سپاں والا، او بیر گیا ای، بیر گیا ای، پر پوائنٹ ایس ویلے عقیل انصاری نے جوڑ لیا اپنی ٹیم دے کھاتے۔ علیم گجر چھجوال والا اگلی ریڈ واسطے تیار بر تیار اے۔ چل ببر شیرا، کہندا ہر پڑ چ پنجاب دے جوان جتدے، ہووے کنا وی کوئی تگڑا احسان جتدے، ساری دنیا نوں کر کے حیران جتدے، سوہنے لگدے جد کبڈی دا میدان جتدے۔ دیکھ ذرا، گجر نے چھنڈ کے ماریا پرے۔ گجر آہندا او گیا۔ دیکھ ذرا، پوائنٹ دا وادھا کردا ہویا علیم گجر چھجوال والا۔ آ گیا منڈا، کہندے فیر وٹوآں دا، چل وی وٹوآ پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ ایہہ وی منڈا کہندے دنیا فین کر کے آیا باہرلیاں ملکاں دے وچ، دھن دھن کرائی۔ چھوڑو، لائن ہو گئی کراس تے نمبر فیصل وٹو دا۔ نمبر فیصل وٹو دے کھاتے۔ اودھر استاد تارا گجر، اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی آ گیا۔ کہندے بلوچاں دا پتر، امبرائے دی دھرتی، بلے بلے کہ سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے۔ لوکاں نے تے گل ای کیتی، کاشی بلوچ نے کھول خلاصے دتے۔ نمبر کاشی بلوچ دا، نمبر بھائے جٹ دا۔ آ گیا منڈا فیر، سرداراں دا پتر، ڈوگر دی ریڈ، چل وی ڈوگرا پا کبڈی۔ ریحان گجر جی، منڈے دی کوڈی ویکھنی آ۔ آ سردار عبداللہ وچوں نکلیا سپاں والا، سپاں والا، کہ سپ نال یاری سی، نیلے ہونا سی، کوئی عام بیماری سی۔ آ دیکھ لے بلال اسلم گل، بیر گیا ای سپاں والا۔ اودھر سردار جیک سدھو، نمبر سپاں والے دا، نمبر سپاں والے دے کھاتے۔ چل وی راجپوت آ گیا۔ بھالو منڈے نوں کہندے لاڈ دے نال۔ منڈا راجپوتاں دا، سوہنا ساٹھواں گھڑیا ہویا سریر اے۔ آہ دیکھ ذرا، سوہنا ماحول بنیا، ہر پاسے بدل ہوئے ہوئے آ۔ آہ دیکھ پنڈیاں دے وچ اگاں لاؤن والی کبڈی 470 دی دھرتی تے۔ آہ دیکھ ہوئی ٹکر اور دیکھدے آں سانھاں دے بیڑ ایس ویلے۔ راجپوتا چل تاں ذرا، سجی کھبی کنی گھمدا ہویا۔ اور تارا گجر، استاد سعید باری گجر کبڈی کلب دے کوچ، سپر سٹار آ۔ اوہ دیکھ ذرا، پکڑ بنا لئی اور لا تا لاک ایس ویلے بابلی نے۔ آ بابلی، ہاں جی، مبشر سبحانی گجر ہوناں نے، ایہہ بہت مان کردے بابلی تے۔ پٹ کھڑکاؤندا ہویا ایس ویلے بابلی پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا حاجی شہزاد حنیف جٹ دا، ڈھلوں دا شاگرد۔ آ گیا کہندے عقیل، عقیل انصاری۔ ٹھیک اے۔ چل وی عقیل۔ نعیم بھٹی ہوناں ولوں، رانا صاحب، نعیم بھٹی ہوناں ولوں، سپاں والیا تیرے ہر جپھے تے ستکار ہوؤ گا۔ آہ دیکھ وچالیوں لگا میاں مقدس چھینے، امجد چھینے دا شاگرد اے، رائل کنگ USA، شبا تھیاڑا ہوناں نے بائی جی ایہدے واسطے 125 دتا اور اج وی 10,000 نا مان سنمان بلال اسلم گل، شبا تھیاڑا ہوناں کیتا۔ آہ دیکھ حلیم گجر، کھچ پٹی، پکڑ بنا لئی اے۔ آہا آ وقاص رحیم گجر، آہا آ، آہا آ وقاص رحیم گجر۔ ایہہ بھائی اک واری فیر پوری چڑھائی چ ایس ویلے۔ دیکھ ذرا، کہندے نا نواں 9 دن، پرانا 100 دن اے۔ استاد تارا گجر مان کردا ہویا، چل وی چل، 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 30 سیکنڈ اور پوائنٹ حلیم گجر دے کھاتے جڑدا ہویا۔ آ گیا منڈا طیب سعید، چل وی گجرا پا کبڈی۔ لے وی سپاں والیا، وقاص ملیشیا والے ولوں تیرے جپھے تے 7000، نقدی 7000۔ آ گیا طیب سعید، اودھروں نکلیا ملک نعیم پنجاب پولیس اور ستیانہ اتحاد کبڈی کمیٹی دا تھم۔ آ منڈا رانا مہری، رانے مقبول دا پتر، پنڈ منڈے دا 40 تے مار دیو تاڑی۔ نمبر رانے مہری دا، نمبر 40 والے مہری دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا ای بھائے جٹ دا چیتا، فاری گجر ہوناں دا پٹھا۔ آ گیا کہندے احمد بلوچ، علی بلوچ دا بھرا، آ کاشی بلوچ، 470 عثمان گجر کپ تے منڈا دسر کوڈی گیڑی جاندا۔ ہر تگڑے جاپھی نوں چھوڑی، چھوڑو، چھوڑو، نمبر تو کاشی۔ شوکت سپاں والیا، تیرے واسطے بھائی جیک سدھو ولوں 5000 روپیہ، تن جپھیاں دا، اوہ تاں ساریاں لئی اے۔ وقاص ملیشیا والے، اوہناں لئی وی 7000 آ۔ فیصل وٹو آ گیا۔ آہ دیکھ چودھری اللہ دتے وٹو دا پت۔ آہ دیکھ سپاں والا، آئی سپاں والا ویریا، تاڑیاں مارو بھائی۔ ایہناں تاں بڑے بڑے کھڑپے، بڑے بڑے وشیئر، بڑے بڑے اڈمے ناگ جیہڑے آ، قابو کیتے، تن ہو گئے آ۔ تے دے دینے 5000، اسیں کھا چلے آں۔ عبدالرحمان۔ او دینے ویرے، کی ہو گیا؟ آ 7000 دو ست، ایہدے ہالے دو ہوئے آ۔ 7000 وقاص بائی کولوں آ، 7000 روپیہ۔ آ لے وقاص ملیشیا ولوں 7000 روپیہ۔ سپاں والے نے جپھا لا تا چودھری عبدالرحمان۔ سپاں والیا ایدھر وی آئیں، آ چھبے تھیاڑے دے پیسیاں توں بعد ایدھر وی آئیں۔ آ 7000 روپیہ چودھری عبدالرحمان گجر کول تیرا پہنچ گیا۔ آ منڈا کہندے رانا چاند، 7000 روپیہ۔ لے وی سپاں والیا، نمبر رانے چاند دا، ایہہ وقاص ملیشیا والے ویر ولوں آیا، گن لا ست۔ نہیں جی، رانے چاند دا نہیں ہویا رانا صاحب، ایہہ پوائنٹ رانا اکرام نے دے دتا جھاپ لین دے کھاتے۔ میچ ریفری دا فیصلہ ویہندے دیکھدے آں، جو ہوؤ گا اوہی منن یوگ ہوؤ گا۔ جیک سدھو جی، کومل سدھو جی، اندرجیت رومی، جناب جیک بھائی نے سرا کرایا ہویا۔ بلے بلے کرائی ہوئی اے۔ جیگ بھائی، تہاڈے واسطے اچیچے طور تے کہ رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تاں 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا۔ پارس، کدے پیتی آپاں وسکی یا رم نہیں، پارس، کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ جیگ سدھو بھائی، محبتاں دا شکریہ۔ اور کومل سدھو، جیگ سدھو جی، توں بولیں تے لکھ دی گل اے، تے میں بولاں تے ککھ دی گل اے۔ سانوں تے سدھو سوہنا لگدا، آپو اپنی اکھ دی گل اے۔ جیگ سدھو، ایس ویر ولوں وڈے مان سمان۔ اور آہ منڈا آ گیا کہندے سرداراں دا پتر، چل وی ابوبکر ڈوگر، اگے میاں مقدس، نال کہندے اک کنڈی تے رانا مہری ملک نعیم دا چیتا، تے نال کہندے رانا کامی، نظر ڈلٹو، استاد اشتیاق، آصف جٹ ہوناں دا پٹھا، چیچہ وطنی، وچوں نکلیا مقدس ڈوگر تے مقدس، اوہدے لک دوالے باہواں، پر نمبر کہندے ابوبکر دا، نمبر کہندے ڈوگر دے کھاتے۔ آ گیا علیم والا، آ گیا کہندے 172 چھجوال دی دھرتی، منڈا گجراں دا، فاری گجر دا پٹھا، بھائے دے کلب دے وچ منڈے دیاں ٹریننگاں، چودھری عثمان گجر میموریل کپ تے دوسر کوڈی پاؤن والا منڈا علیم گجر۔ اگے چار جاپھی، نکلیا عمران والا، ڈکن دیاں ٹرائیاں۔ اوہ منڈا کہندا، پرے، don't touch me, کیا کرتے ہو، کیوں چھوتے ہو، مجھے جیتنا ہے۔ نمبر علیم گجر دا۔ چل وی عقیل انصاری، حاجی شہزاد حنیف ڈھلوں دا شاگرد آ گیا میدان دے وچ۔ چل وی عقیل انصاری پٹ کھڑکاؤندا ہویا، شولے شولے پب دھردا، گھوریاں پاؤندا ہویا، موہرے کھڑا ہویا کبڈی جگت دا مہان مل شوکت سپاں والا۔ آہ دیکھیں بھائی، جیگ ولوں 5000 آ تیرا۔ آہ دیکھ ذرا، رانا مہری 40 والا ڈکنے دی کوشش کیتی اے۔ پوائنٹ لے گیا عقیل انصاری ایس ویلے اپنی کلب دی خاطر۔ دوئے پاسے آ گیا کاشی بلوچ، بولدا ہویا دھاوا ایس ویلے شولے شولے پباں دے نال۔ چار سٹاپراں دے کیہڑا اگے ہوندا اے کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، شوق جٹ دے کی پچھنی اے گوریے، نی سنی دا دسانجھاں والے نوں، میچ دیکھی دے کینیڈا کپ دے، سنی دا دسانجھاں والے نوں۔ جیویں بھائی اج کل دسانجھاں والا پورا ہٹ اے، ایویں ای ویرے۔ آہ آ گیا ای سان دا پت سان، طیب سعید گجر، استاد سعید گجر ورگے کھڈاری۔ آہ جیگ سدھو بھائی ولوں 5000 اے۔ آہ طیب سعید گجر، آہ دیکھ ذرا شوکت سپاں والا، اج دے دور دا وڈا سٹاپر اے اور دوئے پاسے وڈے استاد دا صاحبزادہ اے۔ آہ پوائنٹ ہو گیا طیب سعید گجر دے کھاتے۔ استاد طارق ہونی پورا پیار پریتاں، کیونکہ ایہہ محبتاں پیار پریتاں دی کھیڈ اے۔ رانا چاند آ گیا، رانا افضل صاحب۔ آ گیا کہندے منڈا رانا چاند، بلے بلے وچوں نکلیا بھاولی، بھاولی چاند۔ نمبر کہندے رانے محسن موچھے دے بھرا دا، نمبر چاند دا۔ آ گیا منڈا میدان دے وچ فیصل وٹو، کہ میرے سفنے ایتھے ہی گواچے، چنی ذرا جھاڑ تے سہی۔ ماریا ٹچ سپاں والے نوں، نمبر ہو گیا فیصل وٹو دا، نمبر ہو گیا فیصل وٹو دا۔ تے کبڈی پاؤن واسطے منڈا آ گیا کہندے 172 چھجوال والا، استاد فاری گجر دے کول ٹریننگاں، عادل اسلم گل۔ بلے بلے کرائی پئی اج پاکستان دا تاریخی کپ۔ دیکھ لے کہ رنگ برنگی دنیا، ون سونیاں شکلاں۔ پنجاب پولیس والا منڈا حیدر جٹاں دا پت، آہ پھڑ لیا گٹ، بلے بلے کرائی جاندا ای منڈا۔ زور، دھکے، کھچاں کہ کیڑے پین گے، مریں گی سپ لڑ کے سجناں نوں دھوکھا دین والیے۔ نمبر کہندے علیم گجر دا، نمبر ہو گیا علیم گجر دے کھاتے۔ چل وی سردارا آ ذرا، سردار عبداللہ ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر ہوناں دا پروار اے، اوہدے وچوں ایہہ منڈا دیکھ ذرا، جیگ بھائی دیکھنا ذرا، سردار عبداللہ ڈوگر لما ہتھ کر کے شوکت سپاں والے نوں ماریا ٹچ اور پوائنٹ اے سردار عبداللہ ڈوگر دے کھاتے جڑدا ہویا۔ سانھاں دے بھیڑ چل رہے آ اور وکھو وکھ پنڈاں چکاں توں متر چڑھ چڑھ کے آئے ہوئے آ۔ پاک پنجاب، لہندے پنجاب دے اک اک ڈسٹرکٹ چوں متر آئے ہوئے آ۔ عثمان میموریل کبڈی کپ 470 گابے سمندری دے وچ اور آ گیا کاشی بلوچ میدان دے وچ ایس ویلے۔ آہ دیکھ ذرا، ماریا ٹچ، وقاص رحیم گجر بیر گیا ویریا۔ ایہہ اوہی منڈا جیہڑا پاکستان ایئر فورس دا نیشنل دے وچ بیسٹ وی ہویا سیگا۔ آہ 16 دی گل ہیگی اے، پرانی گل اے، پر اج وی سرے ای کراؤندا اے۔ آہ دیکھ، آ گیا حاجی شہزاد حنیف ڈھلوں دا شاگرد عقیل انصاری۔ ایس ویلے میدان دے وچ پولے پولے پباں دے نال منڈا، بالکل چڑھدی جوانی اے، وڈے سفنے اے۔ رب سوہنا ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ آہ دیکھ عقیل انصاری، رانا مہری، رانا کامی، نذر ڈڈو اور شوکت سپاں والا۔ بھائی، ایتھوں زہریلا سیٹ نئیں کھڑنا۔ آہ دیکھ ذرا شوکت سپاں والا، جیک بھائی، جیک بھائی دیکھنا ذرا۔ آہ جیک بھائی the favourite ہے شوکت سپاں والا۔ دیکھ ذرا ٹھل پائی ہوئی، لایا ہویا لاک اور پوائنٹ ہو گیا شوکت سپاں۔ بھائی آ جا بھائی، جیک بھائی ولوں 5000 روپیہ۔ ایدھر آ سپاں والے۔ جیک سدھو بھائی ولوں 5000 اے تیرے جپھے واسطے۔ جیک بھائی ایس ویلے سرا کراؤندے ہوئے اور بلے بلے چل رہی اے۔ آہ منڈا آ گیا میدان دے وچ، رانے محسن آرمی والے دا بھرا رانا چاند، پنڈ منڈے دا 74۔ اودھر میاں کاشف مشتاق جی کوڈی دیکھ کے، شراز سردار جی، راشد سردار جی، سلطان جٹ 388 والی سنگت لیندی پئی سواد کہ چاہ دی پیالی ہووے، نصرت دی قوالی ہووے، سارا کمرہ خالی ہووے، لائٹ اندر بالی ہووے تے کوڈی تاں کھیڈی جاندی جند جے سنبھالی ہووے۔ نمبر چاند دا، نمبر ہو گیا چاند دے کھاتے۔ آیا ای۔ آیا ای طیب سعید گجر کہ حسن دانی ہو گئے ہو، نمبر وانی ہو گئے ہو، اڈیاں چک چک دیکھن لوکی، گجر جی چانی ہو گئے ہو۔ آئے ہائے سوہنا گجر، چودھری اسد گجر وی سوہنا، تارا گجر وی سوہنا، تاں طیب سعید گجر وی سوہنا۔ آ گئی اسد گجر، کتھے آ میرا بائی شیر؟ آہ دیکھ تیرا سوہنا بائی پوائنٹ دا وادھا کردا ہویا ایس ویلے طیب سعید گجر۔ وڈے باپ دا پت اے ایہہ، وڈا باپو نے نام بنایا کبڈی جگت دے وچ۔ آہ دیکھ کاشی بلوچ نے بول دتا دھاوا چھولے چھولے پباں دے نال۔ اور وسیم راجہ جی، حاجی میاں شبیر صاحب، حاجی سپورٹس والے، ٹھٹھ لینا باجوہ صاحب، مار کے ٹچ، کاشی بلوچ نے پوائنٹ the کر لیا وادھا۔ سانھاں دے بھیڑ چل رہے اے۔ آ گیا منڈا وٹوآں دا فیصل وٹو۔ چل وی کہ پھڑ نبض طبیب نے دسیا، اڈیک پچھے کنی رہ گئی۔ آہ دیکھ لے، اج عثمان گجر کپ دی دنیا چیک کر۔ ماریا ٹچ رانے کامی 10 والے نوں۔ نمبر فیصل وٹو دا، نمبر ہو گیا فیصل وٹو دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا رانا چاند۔ چل وی گبھروآ پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ آٹا گنھ کے بنائیاں چڑیاں، اڈیاں تے کاں پے گئے۔ اگے عمران والا، اگے بھاولی، اگے وقاص رحیم، وچوں 24 والا منڈا، منڈی ڈھاباں والا نکلیا والا، پر نمبر کہندے رانے چاند دا۔ ہاں، چودھری نعیم گجر ایڈووکیٹ صاحب، بہت زیادہ شکریہ۔ چودھری نعیم گجر ایڈووکیٹ صاحب، بہت زیادہ دھن واد تہاڈا۔ آ گیا سردار عبداللہ ڈوگر۔ دیکھ ذرا منڈے دا سوہنا سریر اے، بھرماں سانبھیا ہویا سریر اے۔ آہ دیکھ ٹیسی دا بیر، ماں دا سرجن تارا۔ آہ دیکھ ذرا پاسے دا سونا، اگے لگ گیا رانا مہری۔ آہ سردار ذوالقرنین ڈوگر ہوناں نوں مان اے اپنے بائی تے۔ چانا ڈوگر کینیڈا والے، اوہناں نوں مان ہیگا اپنے بائی تے۔ چل وی علیم گجر، بول تاں سانھاں ذرا دھاوا میدان دے وچ ایس ویلے۔ کہندا سجدی ہے پڑ وچکار کبڈی، تولدی جواناں دے ہے بھار کبڈی، دلاں چ ودھاؤندی ہے پیار کبڈی، ساڈے سارے کھیڈدے نیں یار کبڈی، اور ساڈے یار کبڈی کراؤندے وی آ۔ حاجی کاشف مشتاق صاحب، میاں راشد ستار، میاں شیراز ستار، چودھری سلطان جٹ، لالا برادرز آف میانی۔ آہا، ایہہ لالا برادرز آف میانی کہ پت ورلا ہی ہوندا جیہڑا من لیندا موہ، جیہدی سجناں نوں آس ہووے، ویریاں نوں بھوہ، ہے جو باپو جی دی پگ، ماں دی اکھیاں دی لو، وارث ویراں دا ہے مان، لالا واجد کمبوہ، USA۔ آہ آ گیا کہندے عقیل انصاری، اودھر کہندے سربجیت سنگھ چھبا تھیاڑا، بلال اسلم گل کپتان دا پروموٹر عادل اسلم گل جی۔ آہ کہندے جیک سدھو بھراواں ورگا یار بنیا۔ ایہناں گلاں نے کہندے کوڈی امبراں دے تاریاں جنی اچی کیتی۔ نمبر کہندے عقیل دا، نمبر ہو گیا عقیل انصاری دے کھاتے۔ ایہدے نال ہی واٹر بریک، ہاف۔ بھائی پوائنٹ دسیو رانا صداقت صاحب، ملک صفدر شاہ صاحب، پلیز۔ جی رانا صداقت جی، بہت بہت شکریہ۔ ملک صفدر شاہ صاحب اگلی گل کرنگے۔ بہت شکریہ اعجاز پارس جی۔ نہیں، اگلے میچ پہلے ہاف چ اسیں آواں گے اللہ دے سپرد۔ باقی جی۔ 17.5 نمبر، چک نمبر 478، گاہبے سعید باری گجر کبڈی کلب۔ 18 نمبر۔ میچ کرن لگے استاد جی، کرن دین گے میری۔ لو جی، اگر میچاں دا سواد آؤن ڈیا تے اک واری پنجابیو تاڑی تے ماریو۔ ادھے نمبر دا فرق فیر جا رہیا۔ پچھلے میچ دے وچ وی فرق ادھے نمبر دا ای رہیا وا۔ گل فیر اوتھے ای آ کہ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ ادھے نمبر دی وتھ آ، بہرکیف جیہنوں مالک دوے، جیہدے کھاتے جاوے، فتح میدان کرے گا فیصلہ کہ جت کدھر جاندی اے، فتح کدھر جاندی اے۔ تھوڑی دیر توں بعد لگ جائے گا پتہ کہ جتے گا کون، چیمپیئن کون بنے گا، کہ کیہدیاں پٹاں تے ہن مور پیلاں پاؤ گا۔ بئی کیہڑا اے جے ہن کڈھے سانھاں نوں وی گھوریاں۔ مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، استاد باری گجر بھایا جٹ، دوجے بنے سعید باری گجر کبڈی کلب، استاد تارا گجر، ارباب بید پنجاب پولیس، ماسٹر سیف جی، اسد گجر پاکستان واپڈا۔ لگے گا پتہ کہ فتح۔ بندے سر گھٹاؤ، بندے گھٹاؤ پلیز، بندے گھٹ کرو گراؤنڈ چوں۔ سر مہربانی آ، کسے دا ناں لیا تاں اوہدی بے عزتی ہو جاندی آ۔ مہربانی کرو، چادراں دے بکلاں والے باہر چل جاؤ بھا جی، مہربانی جو۔ میں نا کہ کم خراب ہو جاندا، کسے دا نام لئیے تاں اوہدی بے عزتی ہو جاندی آ۔ کیمرہ مین پلیز باہر جان گے، بہت شکریہ، مہربانی دھانے بھائی، سر مہربانی، بہت شکریہ۔ عبدالرحمان گجر ایدھر آئیں، آ بھائی شہباز دی گل سنیں، بہت شکریہ۔ میرے وڈے بھائی، جیہڑے بندیاں نے کٹاں پھڑیاں وا، مہربانی کر کے گراؤنڈ چوں باہر چل جاؤ۔ بہت مہربانی، اگر آپاں نام لیا تاں اوہدی بے عزتی آ فیر۔ فیر اوہ بندے گل نوں اناں بنا لیندے نیں، اپنی ایگو سمجھدے نیں۔ مہربانی، بہت شکریہ، گراؤنڈ خالی کر دیو۔ سو thanks, love you, زندہ باد۔ بھا جی تسیں نہیں، چل جاؤ باہر، اک بھرا نہیں منن ڈیا، سارے من گئے نیں۔ اللہ ایہدا بھلا کرے، چل جاؤ باہر۔ راشد گجر، السلام علیکم۔ جنے جپھے ماریں گے، اونی واری انعام ونڈن گے۔ بھائی نوں کہہ بہہ جا، چادر والے نوں، میرے بھرا نوں۔ مہربانی۔ کوچ اک اک ای ہوندا یار، ایہہ کیہڑی گل آ؟ بھائی تارا ہیگا، بس ٹھیک آ۔ ایدھر استاد فاری ہیگا۔ بھایا جی، السلام علیکم۔ مہربانی، بہت شکریہ۔ بھاویں توں میرا بھرا کوچ آ، پر پچھے بہنا پینا جی۔ ایدھر کبڈی، ایدھرلے بنے کاشی بلوچ، مزمل سندھو، گرو منڈے دا شاکن شیر دل، لگنا پتہ بلوچاں دا پت، بھایا جٹ، زور، دھکا او جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا، نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے پرنس آف پاکستان، بابر گجر دا چھندا شاگرد، منڈا بٹواں دا، صدقے سانگلہ ہلدا پہاڑ، انٹرنیشنل کبڈی کھڈاری فیصل بٹو۔ او گیا نذر عباس ڈلٹو، گٹے تے ڈلٹو، لک تے ڈلٹو، ڈلٹو، جیک سدھو بھرا، مزے سواد۔ 3000 روپیہ کومل سدھو، جیک سدھو بھرا ولوں ڈلٹو دا 3000 روپیہ۔ کبڈی پاؤن واسطے علیم گجر، چل پئے 172 گاہ وچ چھجوال والا گجر۔ علیم گجر کہندے 72 پنڈ والا کبڈی پا رہیا اے۔ اڈ اڈ کے ریڈاں پاؤن والا گجر اے۔ پر آہ دیکھ کہندے عمران والا، منڈا والیاں دا، ایہہ ڈفرنٹ اندازاں دے نال جپھے لاؤندا اے۔ تہاڈے ساہمنے کہندا ات کراؤنی آ بئی، کہندا عین سرا ہوندا ہویا کبڈی والا، اوہ کہندا چھڈنا نہیں ہیگا۔ پوائنٹ جا ہالینڈ دا۔ استاد تارا گجر جی، اپنے سمیں دے ہیرو، اپنے سمیں دے سٹار کبڈی کھڈاری، اوہناں دی ٹیم دے ناویں انک جڑدا ہویا اے۔ آ کہندے فیر دلہ ڈوگر چلیا اے۔ کدھرے گلاں ہوندیاں نیں ذوالقرنین ڈوگر دیاں، کدھرے گلاں ہوندیاں نیں ابوبکر ڈوگر دیاں، کدھرے گلاں ہوندیاں نیں صیاد اکمل ڈوگر دیاں۔ آہ عبداللہ ڈوگر کبڈی پا رہیا اے، رانا مہری نال سپاں والا۔ تے آہ 2 نمبر توں ودھ کے میاں مقدس ٹرائی کردا سیگا۔ سو پوائنٹ دھاوی دا۔ ایدھر کاکا گجر پت پنجاب دا ببر شیر، نیٹ تے چھایا ہویا، سوشل میڈیا تے چھایا ہویا، کاکا گجر پت پنجاب دا وی آیا ہویا اے۔ آہ کہندے رانا چاند، ایج گھٹ اے، تجربہ باہلا اے، سیانا جیہا ریڈر، چھیتی کیتیاں سوت نہیں آؤندا، گرمیاں نوں تے پھڑیا ای نہیں جاندا۔ پر آہ ساجد جٹ دا پتر اے بھاولی جٹ، ایہہ 5-7R چوں آیا ہویا اے، ایہہ چیچہ وطنی توں آیا ہویا اے۔ ایہہ شاہد بھنڈر دا شیر ٹرائی کردا سیگا۔ پوائنٹ دھاوی دا، گلاں وڈے بائی دیاں۔ نمبر رانے چاند دا، 21.5 تے 19 نمبر۔ کبڈی پاؤن واسطے عقیل انصاری، پتلا پتنگ جیہا جثہ منڈے دا، شیر چک سرگودھا روڈ منڈے دا پنڈ، گرو منڈے دا شہزاد حنیف ڈھلوں۔ اودھر رانا مہری، شوکت سپاں والا، سپاں والا، سپاں والا۔ او گٹ پھڑدا، او بانہہ پھڑدا، کنڈے پھساؤندا، سپ، سپ، سپ۔ ہائے، بھاویں لکھ دلیلاں وجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ ایدھر آ سپاں والیا، جیک سدھو بھرا ولوں 3000 روپیہ تیرا سنمان، تیرا انعام۔ کبڈی پاؤن واسطے منڈا، پوائنٹ کر گیا منڈا، 22.5، 22.5 تے 19۔ کبڈی بلوچاں دے پت، 20 تے 22.5، 20، 22.5۔ خالے بدل کو کیا مسئلہ بن گیا؟ 20.5 تے 22، 20.5 تے 23، 20.5 تے 23۔ کبڈی پاؤن واسطے طیب سعید گجر، ایہدے والد محترم نے پوری دنیا تے نام کمایا، چوہدری سعید گجر مرحوم والا سنگھی ایہدا پتر۔ او ویکھو، سپاں والے نے گٹ پھڑ لیا، سپاں والے نے کیچ کر لیا، جاندے بچ لیا، بچ لیا، بچ لیا، گٹ پھڑدا پیا۔ صدقے سپاں والے دا گٹ تے پھڑدا گھٹ، نہیں پھڑ کے چھڈدا، ایہہ جھنڈے گڈدا، جھنڈے گڈدا سپاں والا، سپاں والا، سپاں والا۔ ہائے سپ وے سپوں والے، صدقے میلہ، تاڑی تے مارو۔ میلہ، میلہ، میلہ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ ہن میلی بن کے ویکھ سوہنیا، میلہ یاراں دا۔ عمران بھٹی بھرا، طاہر سلطان گجر 133 پنواں، ماسٹر مجاہد جی جگا جٹ، صدقے کوڈی، کوڈی پاؤندا پیا منڈا رانا چاند۔ رانا چاند فیر ودھ چکیا اے۔ اگلے پاسے چار نیں چوٹی دے تیار نیں۔ آؤ دیکھاں گے فیر۔ والا کہندے ساہمنے ہویا سیگا، پر چاند کہندے عین ہس ہس کے کبڈیاں پا رہیا اے۔ استاد فاری گجر جی، بئی عمران بھایا جی، پورے خوش نیں، اپنی ٹیم نوں فل سپورٹ کردے ہوئے نیں۔ آہ فیصل وٹو اے، استاد بابر گجر جی اوہناں دا شاگرد اے۔ بابر گجر نوں جگ جاندا اے، اپنے ٹائم the star Babar گجر، بئی پرنس آف پاکستان دا خطاب ملیا سیگا جیہنوں، بئی اوس استاد دا شاگرد اے، جیہدا شاگرد ارسلان وٹو اے، جیہدا شاگرد چاند وڑیچ اے، ایہہ اوس گجر دا شیر اے۔ پر آہ کاشی بلوچ اور ساہمنے کہندے سندھو مجمل، سندھو بئی استاد شاکن شیر دل دا شاگرد، بئی جیہدا شاگرد ہویا بلال محسن ڈھلوں، مچھو ویر ہویا۔ آہ دلہ ڈوگر فیر چلیا اے۔ ایدھر نعیم بھٹی، راؤ رمضان، راؤ عمران بھٹی، راؤ عرفان بھٹی، عظیم بھٹی اور رضا بھٹی، اوہناں ویراں ولوں وی مان ہو رہے نیں۔ آہ ہیگا 11-12 ایل والا، کہندے نظر علی ڈلٹو چیچہ وطنی توں آیا ہویا اے۔ رانا عبداللہ جی مان کردے نیں، رانا شمس الحق جی، اوہناں دے پتر رانا عبداللہ جی ایس گبھرو دے پروموٹر نیں، اوہناں ولوں وی لائیو جڑے ہوئے ایس گبھرو لئی وڈے مان وڈے پیار ہو رہے نیں۔ اور چوہدری رفاقت ارائیں صاحب اڈا مالن شاہ والے، اوہناں ولوں 50,000 روپیہ، بئی طاہر گجر نال، بئی عبدالرحمن گجر جی اوہناں نال سانجھ ہوئی اے۔ چاند راجپوت بلڈ، کہ راجپوتیا بلڈ تاں ہی بالے ماردا، ویریاں دے جاندا اے کلیجے ساڑدا۔ راجپوتیا بلڈ تاں ہی بالے ماردا۔ راجپوتیا بلڈ۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر سانگلہ ہل دا پہاڑ، پاکستان واپڈا دے نال واسطہ، نظر عباس ڈلٹو فیر ٹرائیاں کردا پیا، ساہیوال دا شیر۔ ڈلٹو ایدھر آ، تیرے واسطے 2000 روپیہ، ایدھر چاند واسطے 2000 روپیہ۔ جیک سدھو بھرا مان کردے پئے نیں، انعام کردے پئے نیں۔ جیک سدھو، کومل سدھو، اندرجیت رومی، چرنجیت ڈگرو، سری وینکوور کینیڈا توں۔ نال نال پنجابی تے پنجابی نیں، بھاویں سری وسن، بھاویں یو کے وسن تے بھاویں پنجاب چ وسن۔ کوڈی علیم گجر دی، نکلیا عمران والا، والا جٹ، صدقے پاکستان رینجرز۔ ایدھرلے بنے علیم گجر، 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 والا، گجر، والا، گجر، والا، گجر، والا۔ کیا کرتے، اتنا بھی میرے نہ پنگا میرے ساتھ کیا کرو، پلیز میری جان چھوڑ دیا کرو۔ تاڑی تے مارو۔ میلہ، میلہ۔ عمران بھٹی جی، عرفان بھٹی بھرا جی، مزہ لیو۔ چوہدری طاہر سلطان گجر جی، سواد لیو کوڈی دا۔ کوڈی پے گئی عبداللہ ڈوگر دی۔ ڈسکوٹیا ڈوگر، چاچے اکرم ڈوگر دا پتر۔ رانے کامی نے کوشش کیتی، ڈوگر ماردا پیا دھکے، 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 زور، گھڑی، ٹک، ٹک، پر نمبر تے ڈوگر دا۔ نمبر ڈوگر دا، نمبر ڈوگر دا۔ میلہ 470 دا، کبڈی سمندری چ بلے بلے۔ کدی لالا عبیداللہ کمبوہ سمندری، کدی اکمل ڈوگر، کدی سجاد گجر۔ Power of kabaddi, power of Pakistan, kabaddi رانے چاند دی۔ رانا چاند، رانا چاند۔ اودھر وقاص رحیم گجر ٹرائی کردا سیگا ایئر فورس والا، پر کھالا بدل جی، اوہ کہندے نیں کہ پوائنٹ تاں دھاوی دا ہے، رانے چاند the number ہے۔ اور وائٹ ریڈر، وائٹ جافیاں لئی فائنل وچ بئی جناب بلجیت باسی USA والے، اوہناں ولوں بئی 11-11 ہزار روپیہ مان ہووے گا۔ بلجیت باسی جی، وائٹ ریڈر اور وائٹ جافیاں لئی بلجیت باسی USA والے، اوہناں ولوں 11-11 ہزار روپیے دے مان ہون گے۔ اسیں thank you کردے آں بئی کومل سندھو جی، جیگ سندھو جی اور بلجیت باسی جی USA والے، دلوں شکریہ ادا کردے اوہناں پگاں دا۔ چوہدری رفاقت ارائیں صاحب، چوہدری رفاقت ارائیں جی، اڈا مالن شاہ والے، اوہناں ولوں بھئی عبدالرحمن گجر جی، بھئی طاہر گجر جی، اوہناں دے نال، کمیٹی دے نال 50,000 روپیہ مان ہویا ہے۔ اسیں دلوں thank you کردے آں۔ اور 5000 روپیہ بابا گامی جی، اوہناں نال مان ہویا۔ چوہدری رفاقت ارائیں صاحب، 55,000 روپیے دے مان اوہناں ولوں سانجھے ہوئے نیں۔ بہت بہت thank you کردے آں۔ چوہدری رفاقت ارائیں صاحب، 50 اور 55,000 روپیہ اوہناں ولوں بئی ساڈی کمیٹی نال مان ہویا ہے۔ آ رانے ندیم دا ویر، کہندے 785R پنڈ ہے، ضلع ساہیوال، عمران بھائی کول منڈا ٹریننگ کردا ہے۔ بئی ایہدے ماپیاں نوں وی باہلا شوق ہے، ہلے ایج گھٹ ہے، ہولی ہولی بن جاؤگا۔ ساہمنے کہندے وقاص رحیم گجر، ایئر فورس والا گجر ساہمنے ہویا ہے۔ او بلے بلے ہو رہی ہے، میلہ بن گیا ہے، کبڈی والا نظارہ آ رہیا ہے۔ آ فیصل وٹو وادھا ہویا ہے۔ چل پئی فیصل وٹو، 25-30 دا مقابلہ، 30.5 تے 25۔ کوڈی پاؤندا پیا وٹوآں دا پت، اچا لما قد۔ ڈلٹو دی فیر کوشش، ڈلٹو دی کوشش، رانے اکرام دا اشارہ۔ نو، کیا کرتے ہو؟ میری بات سن لو پہلے، ریفری صاحب کی بات سن لیا کرو پلیز۔ نمبر ریڈر دا، 26.5 تے 30، 26.5 تے 30 نمبر۔ کبڈی پاؤن واسطے راوی دے منڈ دا شیر، چن راوی دا کنڈھا، کاشی بلوچاں دا پت، بگا نشو پنڈا، بھاولی جٹ دی کوشش۔ بلوچ تے بھاولی جٹ، بلوچ تے بھاولی جٹ، زور لگدا پیا، پر بھیڑ دے وچ پہچان بناؤنی سوکھی نہیں ہوندی۔ گوکے ددھ تے مکھنا، مکھنی چوکھی نہیں ہوندی۔ تے ٹنکا ٹنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ، چوٹی نال ٹکرا کے بدلی وردی ہوندی آ۔ کبڈی عبداللہ ڈوگر دی۔ عبداللہ ڈوگر بہت سوہنا ریڈر آ اور سبھا دا وی بہت ٹھنڈا گبھرو کبڈی پا رہیا ہے۔ بئی عبداللہ ڈوگر وادھا ہویا ہے، سوہنا جیہا سریر، عین چوٹی دا مل۔ اوہ کہندا ہٹ جو پاسے، کہندا ہٹ جو پاسے۔ منڈا اڈ اڈ کے کبڈیاں پا رہیا ہے کہ اڈ اڈ کے میں تاں ریڈاں پاواں، او نچاں بھڑکاں بھنگڑے پاواں، اپنی ٹیم دا مان ودھاواں۔ ہٹ جا پاسے، ہٹ جا پاسے منڈیا، او تینوں کیوں میں گٹ پھڑاواں، ہٹ جا پاسے۔ رانا چاند ویٹاں دی کبڈی the king reader فیر ودھ چکیا ہے۔ آ ساہمنے ہویا ہے، کوئی موقع نہیں دتا جا رہیا ہے۔ ایہہ کہندے وقاص رحیم گجر، منڈا گجراں دا، اوہ سرے لاؤندا ہے۔ اور استاد ندیم گجر صاحب، ساڈے کمیٹی والے ہیڈ استاد ندیم گجر جی، بئی نعیم گجر، محسن گجر، بئی وسیم گجر، بئی راشد گجر اور میاں زبیر جی، بئی آصف گجر اور بئی عنایت اسد بھٹی، بہت thank you. بئی غفور بھٹی اور عدنان گجر جی، اوہناں دا وی اسیں thank you کردے آں۔ ایدھر ڈلٹو دے نال وٹو، پوائنٹ دھاوی دا، گلاں وڈے بائی دیاں۔ نمبر وٹو دا، 29.5 اور 31 دا مقابلہ، 1.5 نمبر دا فرق چلدا پیا، تقریباً ڈھائیاں نمبراں دا فرق، 1.5 نمبر دا فرق، 1.5 نمبر دا فرق۔ ایدھرلے بنے کاشی بلوچ، ایدھرلے بنے مزمل سندھو، سجاداں والا سندھو، دوویں کینیڈا گئے، دوواں نے دھوڑاں پٹیاں، پر نمبر بلوچ دا۔ فائنل مقابلے واسطے بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب گراؤنڈ چ آ جے۔ بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب، استاد شہباز علی بندیشہ جی، فائنل واسطے ٹیم گراؤنڈ چ آ جے۔ فائنل دن تھوڑا اے، سردیاں دا موسم اے، ٹیم گراؤنڈ چ آ جے۔ کبڈی پاؤندا پیا عبداللہ ڈوگر، جیہڑی ٹیم جتے گی باہر نہیں جائے گی۔ عبداللہ ڈوگر، عبداللہ ڈوگر، او چمبڑ گیا نال منڈا جاپھی، کر گیا کوشش، نمبر دا اضافہ کر گیا رانا عمیر مہری برانڈ راجپوت، رانا حبیب احمد خان، ملک محمد نعیم، منڈے تے مان کردے۔ کبڈی پاؤن واسطے گبھرو، اگلی ریڈ کرن واسطے محمد عثمان میموریل کبڈی کپ، چک نمبر 470 گاہ بے۔ کبڈی دا عشق پروموٹ کر رہیا اس کپ نوں، ایدھرلے بنے ڈیزائن کر رہیا اس کپ نوں کیتا کبڈی دے عشق نے۔ کوڈی کردا پیا منڈا، راجپوتاں دا پتر رانا چاند، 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 چاند۔ چاند آسماں کا ہو یا زمین کا نصرت، کون باز آتا ہے انگلیاں اٹھانے سے؟ چاند آسماں کا ہو یا زمین کا نصرت، کون باز آتا ہے انگلیاں اٹھانے سے؟ کبڈی پاؤن واسطے طیب سعید گجر۔ طیب سعید گجر تے سامنے سپاں والا، سپاں والا اک واری فیر فٹ ہو کے کہندے درشکاں دے دل جتدا ہویا اے۔ ایہہ طیب سعید گجر وی ایس ویلے کہندے پورا زور لا رہیا۔ او جاندا چھالاں ماردا، او جاندا چھالاں ماردا، بلے بلے ہے کراؤندا، ریڈاں تکڑیاں پاؤندا۔ طیب بئی ایدھر آ کے بئی جیک سدھو جی، اوہناں ولوں طیب بھرا لئی وی 3000 روپئیے دے مان دے۔ طیب سعید گجر بھائی جی، عبدالرحمان گجر جی، اوہناں کولوں مان لے لا، پیار لے لا۔ بئی جیک سدھو جی کینیڈا بیٹھے ہوئے، پر اج اپنے بھرا دے نال بئی وڈے مان کردے ہوئے لکھاں روپیاں دے۔ آہ سامنے فیر والا ہویا اے، والا وی گھٹ نہیں ہیگا، عین کہندے پورا بھڑدا اے، پر ایہنوں کون ڈکے بئی؟ فاری گجر دا شاگرد سرے لا رہیا اے۔ ایدھر استاد شہباز بندیشہ جی، جگ جاندا اے، دنیا جاندی اے۔ عبیداللہ راجپوت دے استاد آئے نیں۔ راجپوت جیہنے دنیا منائی اے، جیہدے سردار فین نیں، جیہنے نیوزی لینڈ جام کر دتا اے۔ اوس بئی اپنا کہندے ہیرے گبھرو دے استاد ساڈے وچالے نیں بئی، عبیداللہ راجپوت دے استاد، استاد شہباز بندیشہ جی، اسیں ویلکم کردے آں۔ ایڈے تکڑے استاد کہ اک شاگرد جیہنے دنیا منا چھڈی اے، عبیداللہ راجپوت۔ لو ایدھرلے پاسے فیر دیکھاں گے کی بندا اے۔ اک پاسے بلوچ، دوئے پاسے گبھرو کہندا ہٹ جو پاسے۔ بلوچ ڈکنا آیا، او بلوچ چکنا آیا، پر بلوچ کہندا ہٹ جو پاسے۔ او گیئر گڈی دا اڑ گیا، گیئر گڈی دا اڑ گیا، منڈا بلوچ نوں پھڑ گیا۔ پر دھکا لاؤندی نوں ساہ چڑھ گیا۔ ایدھر آ جا شہزادیا، 2000 روپیہ تیرا ڈھلواں۔ جٹا ایدھر آ، تیرے واسطے 18 والیا شہزادیا، 2000 روپیہ تیرے واسطے عثمان چیتیا۔ صدقے جیو منڈیا، مالک سلامت رکھے۔ ایدھرلے بنے کبڈی، عبداللہ ڈوگر اک واری فیر اٹیک کردا پیا۔ چودھری طاہر سلطان گجر جی، پنواں والیو گجرو، ویکھ لو کوڈی دا میلہ، میلہ چاچا جگا جٹ۔ ویکھ، ویکھ، ویکھ مزمل سعید باجوہ بھرا، کبڈی نال پیار کرن والا جی، لطف لیندا پیا کبڈی دا۔ ایدھر لالا برادران، لالا واحد کمبوہ، لالا زاہد کمبوہ، صدقے زندہ باد لالا ماجد کمبوہ اور چودھری کاشف مشتاق صاحب مزہ لیندے پئے کبڈی دی۔ بلے بلے مرزا نعیم لوہار جی نال نال کوڈی رانے چاند دی۔ اک واری فیر کبڈی، کبڈی نمبر دا وادھا کرن واسطے منڈا میدان دے وچ۔ آ ویکھ، آ ویکھ، 478 دے نمبر نیں، 32، 32۔ صدقے، صدقے مزمل بوٹا 36، رانا چاند، بابلی جٹ، فاری گجر، فاری گجر۔ ہک نہ ہک گھڑی دیاں سوئیاں ٹک ٹک ٹک، جیویں سجاد گجر نے چک لیا جد ریڈر پالے توں۔ اج بابلی، بابلی، بابلی۔ میلہ بھریا ہویا۔ میلہ۔ ایدھر آ۔ اور ویرے جیک سدھو ولوں، چودھری جیک سدھو ولوں 2000 روپیہ اچیچے طور تے سنمان، محبت۔ بھئی جیک سدھو جی، اوہناں ولوں اس گبھرو لئی مان اے، ہر بیٹ جافی لئی، ہر ریڈر لئی بھئی ہزاراں روپیاں دے مان ہو رہے نیں۔ لالا جی، سواد آ رہیا جی۔ جٹ نے زندہ باد۔ تسیں ساڈے بھرا جو، اللہ جاندا۔ بھائی کاشف مشتاق صاحب، تہاڈا وی بہت شکریہ، سو thanks. لو جی، میلہ تے ہو گیا۔ اور میرا بھائی، prize for best raider and best stopper, Baljit باسی شہزادہ بھرا، جتھے جتھے دنیا چ کبڈی گئی، اوتھے اوتھے بھرا بلجیت باسی گیا جی۔ او بلجیت باسی ویرے زندہ باد۔ ایدھروں وی انعام جاندے پئے نیں جیک سدھو بھرا ولوں، اچیچا طور تے کومل سدھو جی ولوں۔ صدقے، صدقے، صدقے۔ ایدھر کبڈی پے گئی آ، ایدھر کبڈی۔ علیم گجر، کدی بابا کبڈی پاکستان بابا جی سلیم گجر، کدی انور پہلوان، عثمان جٹ 18 والا، اودھرلے بنے علیم گجر، عثمان جٹ، علیم گجر، گٹ، گٹا، قینچیاں، زور، دھکے، پر نال بگانے گھلنا۔ بندہ ہووے دلیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ ہائے، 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 ہائے۔ او للکرا تے دو تاڑی مارو، میلہ مارو تاڑیاں یار، کوڈی، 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 کوڈی۔ ایدھر آ۔ جدوں مرضی جپھا لوا لئیں، متراں دا نام چلدا اے۔ اودھر فیر لالا لالا ہو گئی، سپاں والا، سپاں والا، سپاں والا۔ ایہہ آ ہن یارا، واہ گبھروآ۔ او بھائی، بھائی، اک جیک سدھو بھرا ولوں انعام جاندا پیا عثمان جٹ واسطے، لالا برادراں ولوں انعام جاندے پئے نیں۔ بھائی حاجی کاشف مشتاق صاحب، لالا واحد جی، لالا ماجد جی، اسد گجر جی، صدقے۔ طیب سعید گجر آوے۔ اور چوہدری نعیم گجر ایڈووکیٹ میرے بھائی ولوں، میرے بھرا ولوں 5000 روپیہ سعید باری گجر کبڈی کلب دا سنمان۔ نعیم ویر جی، بہت شکریہ، بہت مہربانی۔ پوائنٹ نعیم گجر بھرا ولوں چیچا طور تے 5000 روپیہ۔ تیرا اوہ عبدالرحمن نوں مل۔ ارے آ، طیب سعید ارے آئیں۔ ایدھر آئیں۔ صداقت ویر جی، تیری محبت دا بہت بہت شکریہ۔ آ لے جی صداقت۔ بئی استاد کاکا جی وی آؤن اور بئی طاہر جی، تہاڈے شاگرد آیا بئی محمد حسین، اوہناں ولوں بئی عبدالرحمن صاحب، بھا جی عبدالرحمن صاحب، اوہناں دے سر تے پگ بنھی جانی آ۔ ایہہ مان ہوندا اے، پیار ہوندا اے۔ محمد حسین جی ہیپی پنجاب والے استاد پھڑ رہے نیں جی بھا جی عبدالرحمن گجر نوں۔ بھائی عبدالرحمن صاحب۔ استاد کاکا جی، استاد کاکا گجر۔ یارا، گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو، میچ کنٹینیو رکھو، گراؤنڈ کلیئر کر دیو پلیز۔ آہ جیہڑے بھرا نیں گراؤنڈ دے وچ، اوہ ویر بن کے گراؤنڈ کلیئر کر دیو۔ جی۔ بھائی شہباز کتھے آ؟ بھائی شہباز بندیشہ لاگے بیٹھے سی، نمبر گناؤن ڈئے سن، دسیو ذرا۔ کھلو جو۔ حوصلے نال گل کر لو نا وارو واری۔ بھائی طارق سمجھاؤ، سمجھاؤ۔ استاد فاری، ذرا حوصلے نال گل کر لو۔ بھائی شہباز بندیشہ لاگے بیٹھا سی پوائنٹاں دے، ایہہ گل کردا۔ میرے کول 5000 روپے تہاڈی امانت وی اے۔ چوہدری نعیم گجر ایڈووکیٹ۔ آہ بھرا جنے وی گراؤنڈ دے وچ نیں، اوہ گراؤنڈ کلیئر کر دین، گراؤنڈ خالی کر دیو، جنے وی درشک نیں گراؤنڈ دے وچ۔ نعیم ویرے، نعیم ایڈووکیٹ صاحب، ایہہ کوئی نہیں او لین ڈئے تے مڑ کے مینوں نہ کہیو۔ اختر سندھو صاحب ساڈے گراؤنڈ دے وچ آئے جناب، بہت بہت شکریہ چاچا اختر جی حاصل پور والے۔ 15 منٹ دواں گے آپاں اتلیاں ٹیماں، جیہڑا فائنل میچ ہیگا اپنا، BRV kabaddi کلب نوں اسیں ریکوئسٹ کردے آں کہ 15 منٹ نیں، اوہ بھرا ریڈی شیڈی ہو کے آ جان۔ اچیچا طور تے سنمان کیتے جا رہے آ پگاں دے نال۔ اچھا، اچھا، میں لگ گیا اوہناں دے۔ ایہنوں دس۔ بئی ہیپی پنجاب والا ساڈا ویر محمد حسین، اوہ بئی اوس بھرا ولوں بئی ایس ٹائم بھا جی عبدالرحمن گجر جی، اوہناں دے سر تے پگ بنھی جا رہی اے، استاد پھڑ رہیا اوہناں نوں، کیونکہ اوہناں دا وڈا کردار اے ایس بھرا لئی، بہت اوہناں سپورٹ کیتی اے بئی عبدالرحمن گجر نے ایس بھرا نوں، اور ایہدا وی پینل بنایا اک ہیپی پنجاب والا ساڈا ویر محمد حسین اور بئی طاہر گجر ساڈا ویر، ایہناں دوناں ویراں دے سر تے ایس ٹائم پگ بنھی جا رہی آ۔ اور نال ہیگا کاکا گجر پت پنجاب دا، اسیں کاکے گجر دا we thank you کردے آں۔ اور صداقت۔ بہت بہت مبارکاں ہون بئی محمد حسین جی، ساڈا ویر آ اپنا 92 پنڈ والا، اوس بھرا ولوں بئی استادی شاگردی رسم ہو رہی اے۔ صداقت ویرے، کیمرہ مین اک بڑا زبردست آرٹ اے، ایہہ غیر معمولی فن اے، بہت ودھیا فن اے اور ایہہ بہت چنگا لگ رہیا کہ محمد حسین اک کبڈی دے عشق دے جیہڑے ساڈے، برفی نے کم خراب کیتا اے ساڈا سارا، چوہدری صاحب۔ اوہ پھڑ لو پارس صاحب، ایہہ ڈبہ ای پھڑ لو۔ ایہہ مینوں دے دیو۔ ساڈے سارے آ جاؤ۔ لو جی، توں وی رہ گیا۔ اک لے ہاں توں وی، توں سارے کھچی جانے آ۔ زندہ باد جی۔ جی گراؤنڈ خالی کر، لالا جی آؤ۔ لو جی لالا جی، اسپیشلی اک سوہنا پت پنجاب دا کاکا گجر۔ اللہ جاندا اے واقعی پنجابی اے۔ ساڈی ورلڈ پنجابی کانفرنس ہوئی آ، کاکا پورے 3 دن نال نال رہیا۔ جیو پنجابیا صدقے۔ او میں کہندا ہوندا کاکیا تیرے واسطے اچیچا کہ گورے چٹے ساوے پیلے وگ والیا، جیوندا رہوے لاچیاں تے پگ والیا۔ گڑ جیہی مٹھی مٹھی بولی بولدا، ہر تھاں تے ہر ویلے کھنڈاں گھولدا۔ تیرے اتے دھرتی نوں مان وے پنجابیا، جگ اتے وکھ تیری شان وے پنجابیا۔ لاچیاں تے پگاں دی شان ہی وکھری اے پنجاب دے وچ، دنیا دے وچ، صدقے۔ جی صداقت جی۔ گراؤنڈ سارے بھرا جیہڑے آ کلیئر کر دیو، مہربانی آ سارے ویراں اگے کہ سارے بھرا جیہڑے نیں اوہ گراؤنڈ پلیز کلیئر کر دین۔ اچھا جی، جگ جاندا آ، دنیا جاندی آ بئی 13 فروری نوں نذیر سلطان میموریل کبڈی کپ جیہڑا بئی 2915 ایل دی دھرتی تے ہون جا رہیا، میاں چنوں دی دھرتی تے۔ چوہدری مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظہر سبحانی گجر صاحب جیہڑا کبڈی کپ کراؤندے نیں، اوس کبڈی کپ تے بئی کاکے گجر دے دو سنمان نیں۔ پہلاں آپاں دسدے جائیے کہ جیہڑا میانی والے برانڈ کمبوہ برادرز ولوں ہون جا رہیا اے 50,000 روپئیے دا سنمان کاکے گجر دا۔ لالا زاہد کمبوہ صاحب، لالا واجد کمبوہ جی، لالا واحد کمبوہ صاحب، لالا برادرز، اوہناں ولوں بئی کاکا گجر پت پنجاب دا 50,000 روپیہ کاکے گجر دا سنمان ہووے گا اور موٹر سائیکل سنمان ہووے گی گجراں ولوں۔ بئی 13 فروری نوں 2915 ایل دی دھرتی تے وڈے کبڈی کپ تے حاجی آصف گجر صاحب، اوہناں ولوں وی مان ہون گے اور اسیں چیچا طور تے thank you کردے آں جناب لالا زاہد کمبوہ صاحب۔ کہ میانی والے لالیاں دی کی گل کریے، جتھے سدیے اوتھے پہنچ جاندے۔ ایہناں نوں ویکھ کے خوشیاں چڑھ جاندیاں، کھل پھلاں وانگوں ہونٹ جاندے۔ اوہ کبڈی نوں ہور اچا کرن دے لئی دے لمے لمے نوٹ جاندے۔ مالک سدا سلامت رکھے لالا زاہد کمبوہ صاحب، لالا واجد ہوریاں نوں۔ جتھے جاندے ودھا اے شوق جاندے، جتھے جاندے ودھا اے شوق جاندے۔ اک دو گلاں ایسیاں سی ساڈی پاکستان دی کبڈی وچ جیہڑیاں ایہناں ویریاں نے حل کیتیاں نیں۔ جیہڑے مسئلے سی، جیہڑیاں غلط فہمیاں سی، اوہ دو تناں گھراں وچ بئی اوہ سانجھ پائی، اوہ پیار ودھایا تے فیر کلباں اک ہوئیاں۔ حق نئیں رکھنا؟ جیہڑا جیہڑا لالیاں نال پیار کردا، اک واری تاڑی مار دیو زوردار ویریو۔ لالا زاہد کمبوہ صاحب، لالا واجد جی، ایہہ اوہ بھرا نیں۔ میانی کبڈی کپ اک لہدا ای ویریو اوس کپ دا کردار آ۔ جے گراؤنڈ دی لوکیشن ویکھیے، جے گراؤنڈ ویکھیے، درشکاں دا کراؤڈ ویکھیے، ایہناں دا انتظام ویکھیے، تے اکو گل آؤندی آ ساڈے ذہن وچ کہ رب سوہنا کرم کمائی رکھے، اسیں لوکاں کولوں ہردے نئیں۔ اوہ جیہڑے رہندے اپنی پھوں پھاں وچ، اسیں ایہو جیہاں کول کھڑدے نئیں۔ تے رب سوہنے دا دتا سب کجھ اے، ویکھ چڑھائی کسے دی سڑدے نئیں۔ اوہ کنڈ پچھوں وی اگلے دی صفت کریے، جڑاں وانگ منافقاں وڈھدے نئیں، جڑاں وانگ منافقاں وڈھدے نئیں۔ سو نائس آف you Lala brothers, بہت بہت thank you جی۔ جی بہت شکریہ لالا برادران، so thanks, love you very very much. سوہنا پت پنجاب دا کاکا جی، بہت بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. دیگر گراؤنڈ ذرا خالی کر دیو، کری فائنل واسطے ٹیماں نوں کال کریے، مہربانی۔ فائنل واسطے استاد فاروق گجر جی، تہاڈا بہت شکریہ۔ بئی مدثر جی سانگلے توں وی ساڈے چیف گیسٹ نیں، بئی مدثر عرف چیئرمین صاحب، اوہناں دا we thank you کردے آں۔ یار میچ مک گیا آ تے گراؤنڈ کلیئر کر دیو۔ آہ جیہڑے 10 کو منٹ آ، ایہہ آپاں اپنے پروموٹراں دا وی نام لینا آ، اوہناں دی وی انٹروڈکشن کراؤنی آ، جنہاں نے مان کیتے نیں، پیار کیتے نیں۔ بھرا بن کے جیہڑا گراؤنڈ آ اوہ کلیئر کر دیو۔ اور ساڈے نال رائے پوریے ویر۔ میں کرن لگا خالی۔ اچھا جی، سٹیج وی خالی کر دیو۔ جیہڑے آپاں پنڈ دے متر سٹیج تے چڑھ کے بہہ گئے آ، ذرا خالی کریے، ماحول بنائیے۔ فائنل میچ ہون لگا۔ کھچ میری فوٹو۔ ساڈے نال ساڈے ویر۔ میں کہن لگا، گھبرا نہ توں۔ ساڈے ویر بئی فیضان رائے پوریا اور عبداللہ پنوں صاحب نیں، ساڈے بھرا نیں۔ ساڈا سوشل میڈیا تے جیہڑا مشہور شعر آ، اوہدی فرمائش آئی اے ویراں ولوں، بئی عبداللہ پنوں جی اور فیضان رائے پوریا، کہ گل مونہہ تے کرن جوگے نئیں تے رہندے اندروں اندر ای سڑدے نیں۔ اسیں کہنے آں متھے کی لگنا، اوہ سمجھدے نیں خਰੇ ڈردے نیں۔ تے ویکھ چڑھائی ساڈی جردے نئیں، رہندے وچوں وچ ای مردے نیں۔ دسو چاہ دی پیالی تے وکن والے ہن سانوں گلاں کردے نیں۔ بئی فیضان جی، بئی عبداللہ جی، بہت بہت thank you. اور سپیشل فرمائش آئی سیگی بئی طاہر گجر جی، ایدھر آؤ، بئی جیک سدھو جی، اوہناں دی وی فرمائش آئی سیگی کینیڈا توں، اوہ وی آپاں ضرور سانجھ کر دئیے۔ جناب جیک سدھو جی کینیڈا والے۔ فیر اگے تاں نہ آیا کرو، کیمرا چلن دیو۔ سر جی، فیر گراؤنڈ لائیے، گراؤنڈ خالی کرائیے۔ ایہہ ویڈیو بنا کے کدی، مہربانی ذرا۔ طاہر جی، پلیز کائنڈلی۔ جی، بسم اللہ۔ سر، فیر گراؤنڈ کیمرا سدھا کرو بھائی۔ اور rescue 1122، so thanks, love you very much, زبردست۔ ایہہ ساڈے نال ذمہ داری نال پوری ڈیوٹی سر انجام دے۔ ریسکیو 1122، لو you, زندہ باد۔ سمندری ریسکیو 1122، بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد جی۔ میں کراں اک منٹ، میں ماحول بناؤن دیو مینوں ذرا۔ گراؤنڈ خالی، ایہہ بنا۔ سر جی، ایہہ مسئلہ باہر لے آئیے۔ بھائی جان، مسئلہ باہر لے آئیے۔ ریفری، آفیشل پینل، سر، مسئلہ باہر آ جے۔ پلیز کائنڈلی بندے گراؤنڈ خالی کر دیو اک واری۔ راشد گجر صاحب، بلال جی، ایدھر آ جاؤ۔ مہربانی، باقی سینئر بندے لگے نیں، آپے کردے فیصلہ۔ بہت مہربانی، گراؤنڈ خالی کر دیو۔ یار وقاص، تیرا بچہ، اوہ معافی دے دے سہاگا صاحب۔ اوہ نئیں، گراؤنڈ خالی کرنا سر، گراؤنڈ خالی سوہنے لگدے نیں، تاں جاں پلیئر سوہنے لگدے نیں۔ پلیز کائنڈلی باہر آ جاؤ، بس اسیں ہوئیے۔ میں کدوں کہیا وا؟ ایہہ تے گل ای نئیں ہوئی۔ ایس موضوع تے گل ای نئیں ہوئی یار۔ ہاں، میاں شبیر صاحب۔ استاد جی، ایہہ تے گل ای نئیں ہوئی۔ ایدھر آؤ نا۔ استاد جی، تہاڈا 5000 روپیہ میرے کول، میں تہانوں دینا، اوکھا سوکھا ہو کے۔ ہن جیب صاحب، پلیز، 1 منٹ۔ اوکے۔ میاں شبیر صاحب نیں ساڈے نال، حاجی سپورٹس، جگ جاندا اے، دنیا جاندی اے، حاجی سپورٹس والے ساڈے ویر نیں ساڈے نال، میاں شبیر صاحب۔ میاں جی، اک ساڈے وی حاجی شیخ شبیر صاحب بھٹھے والے، تگڑے پروموٹر کبڈی دے، اوہ وی آئے نیں اور اوہناں دا وی اسیں thank you کردے آں۔ اوہناں دا نام وی شبیر صاحب، حاجی شیخ شبیر صاحب بھٹھے والے ساڈے نال ایس ٹائم وڈے مان وڈے پیار نیں۔ اور مانی کمبوہ صاحب، thank you. میاں شبیر جی، اور آہ ساڈا آ راجہ وسیم، بھرا آ ساڈا جیگ سدھو جی، اوہناں دے بہت مان نیں بئی ایس راجے وسیم نال، بئی طاہر گجر نال اور بئی عبدالرحمن گجر ہوریاں نال۔ بئی جیگ سدھو جی سپیشل اوہناں لئی آ، اوہناں ولوں فرمائش آئی سی، وڈے مان وڈے پیار نیں بئی جیگ سدھو جی۔ کہ جیہڑے کہندے جٹ نوں پھڑنا آ، جیہڑے کہندے جٹ نوں پھڑنا آ، ساڈے ولوں پوری کھل آ۔ بھاویں 10 آؤ، بھاویں 20 آؤ، ساڈے ولوں تیاری فل آ۔ جدوں میچ یاراں نال پینا آ، اوہ توں بعد والے تن تہاڈے گل آ۔ اوئے اسیں ایہناں دے ماریاں مر جاں گے، ایہہ کجھ کو چولاں دی بھل آ۔ کہ ایتھے بڑے کئی پھنے کھاں بندے۔ بئی جیگ سدھو جی اور بئی کومل سدھو صاحب، کومل سدھو جی، بئی شبا تھیڑا جی، بئی جیگ سدھو جی، اوہناں دے ہٹراں لئی کہ ایتھے بڑے کئی پھنے کھاں بندے، پر اندروں وڈھیاں جھوٹاں، گلاں بڑیاں ویچدے نیں، پر آنے دیاں نئیں کرتوتاں۔ اوہ ٹائم آؤن تے نیڑے لگدے نئیں، اوویں ماردے پھرن گے پھوتاں۔ دسو چاہ دی پیالی دے وکن والے ہن سانوں دین گے چھوٹاں۔ بئی جیگ سدھو جی، بئی کومل سدھو صاحب اور شبا تھیاڑا جی، کبڈی دے تھم پروموٹر، جھوٹے پروموٹر، اسیں اوہناں the thank you کردے آں۔ اور بلجیت باسی USA، Baljit باسی جی USA والے، لکھاں روپیہ ایس ہیرے ولوں مان ہویا۔ پت سرداراں دا، چرچا اخباراں دا، یار ہیگا یاراں دا، ایہدے ورگا نہ ایتھے کوئی دسدا۔ بلجیت باسی USA والے، اوہناں دا دلوں دھنواد کردے آں، جنہاں ولوں 62 ریڈراں لئی اور 62 جافیاں لئی 11-11 ہزار روپئے دے مان ہون گے۔ بئی بلجیت باسی صاحب، بہت بہت thank you. ایہہ اوہ بھرا اے، وڈے مان وڈے پیار نیں کہ ماڑے ٹائم وچ جیہڑے سجناں دے نال رہندے، بیلی ایہو جیہے عقلمند ہوندے، کئی بخت عروج تے نال رہندے، اوہناں سجناں نوں لٹن دے ڈھنگ ہوندے۔ تے سارے بیلی اکو جیہے نئیں ہوندے، ایہناں بیلیاں دے کئی رنگ ہوندے، کئی قدم قدم تے کرن ٹھگی، کئی بلجیت باسی جیہے مست ملنگ ہوندے، کئی قدم قدم تے کرن ٹھگی، کئی جیگ سندھو جیہے مست ملنگ ہوندے، کئی شبے تھیاڑے جیہے مست ملنگ ہوندے۔ بہت بہت thank you, ساڈے ساریاں پروموٹراں the thank you. اور نال نال اسیں بہت زیادہ thank you کردے آں جناب راؤ ابوذر اخلاق صاحب۔ راؤ ابوذر اخلاق اوہ ہیرا آ، ہیگا ساڈے ضلعے دا آ، ہیگا تحصیل چیچہ وطنی دا آ، پر سپورٹ بئی پورے پنجاب دے وچ کردا اے۔ اور خاص کر کبڈی دا عشق پیج والیاں دے وڈے مان، وڈے پیار ہوندے نیں ایہناں دے نال۔ بہت بہت thank you کردے آں اسیں بئی راؤ ابوذر اخلاق صاحب دا، ساڈا بھرا آ، ویر آ بئی راؤ ابوذر اخلاق صاحب۔ کہ وقت چنگا ماڑا رب دے وس ہوندا، پر نسلی یار یاراں نوں چھڈدے نہیں۔ بیلی رُس وی جان حیا کردے نیں، جڑاں وانگ منافقاں وڈھدے نہیں۔ تے عروج توں ودھ زوال تے نال رہندے، ایویں مطلب پھردے کڈھدے نہیں۔ یار نے جو کہیا اوہ لوہے تے لیک ہو گئی، لالچی بکرے کٹے دے ہڈدے نہیں، لالچی بکرے کٹے دے ہڈدے نہیں۔ اور رانا زبیر قادر یو کے، یو کے والا منڈا کہندے۔ اور بھائی احسان الٰہی گجر صاحب، بہت بہت thank you. بھائی طاہر دے وڈے ویر احسان الٰہی گجر صاحب، بہت بہت ویلکم کردے آں۔ تہاڈے ویراں نے عین اج بلے بلے کرائی آ۔ اور ریسکیو 1122 والیاں دا وی دلوں thank you, بے لوث پیار ہیگا ایہناں ویراں دا۔ ریسکیو والے بھراواں دا وی thank you. Rana Zubair قادر جی یو کے والے، بہت بہت thank you kabaddi دے عشق والیاں ولوں، بھائی عبدالرحمن گجر ولوں۔ ایہہ جیہڑے ہن میں نام اناؤنس کر رہے آں، ایہہ اوہ ویر نیں، اوہ ہیرے نیں، جنہاں نے کوئی وی وقت ہووے، کوئی وی ٹائم ہووے، ایتھوں تک کہ ایہناں ایہہ وی آکھیا کہ ساڈا نام جیہڑا اناؤنس نہیں کرنا۔ بئی ایہہ اوہ بھرا نیں جیہڑے ہمیشہ نال کھڑے نیں کبڈی دا عشق پیج والیاں دے نال۔ رانا زبیر قادر یو کے، راؤ ابوذر اخلاق صاحب اور جناب ندیم دلہ سکاٹ لینڈ والے، مرزا محمد نعیم لوہار، حاجی سپورٹس والے جناب میاں شبیر صاحب اور چوہدری رفاقت جی، لالہ زاہد کمبوہ صاحب، لالہ واحد کمبوہ جی اور جناب لالہ واحد کمبوہ صاحب، لالہ ماجد کمبوہ جی، کمبوہ برادرز ساریاں دے مان نیں۔ اور چڑھدے پنجاب والے سردار ساڈے جیگ سندھو جی، کومل سندھو جی اور جناب شبا تھیاڑا جی، بہت بہت thank you. ملکاں دا منڈا بئی ببر شیر ہیرا ملک جہانگیر خالد اعوان صاحب، ملک جہانگیر خالد اعوان جی، چوہدری اسلم گجر جی، بہت بہت thank you. ملک جہانگیر خالد اعوان صاحب اور چوہدری اسلم گجر صاحب، ایہہ ساریاں پگاں دا اسیں کبڈی دا عشق پیج والیاں ولوں دلوں thank you کردے آں۔ جی، بہت شکریہ۔ ہن مہربانی کریے، فائنل دیاں ٹیماں سدیے تے بندے گراؤنڈوں اک واری باہر کریے۔ فیصلہ جیہڑا وی آؤندا وا، پچھلے میچ the dispute جیہڑا چلدا پیا، اوہدی آپاں تہاڈے نال ہنے شیئر کردے آں۔ جیہڑی وی گل، بابا خالد والا جی، تہاڈا بہت شکریہ۔ سفیان گل جی، بہت بہت تھینکس آ۔ چوہدری طاہر سلطان گجر صاحب، اک واری فیر شکریہ ادا کراں گے اپنے متراں دا۔ اور جیہڑے متر نال جڑے ہوئے نیں، ماسٹر مجاہد جی، بہت بہت شکریہ۔ رائے پوریہ برادرز، بہت بہت شکریہ۔ اور میرے انتہائی محترم لالہ برادران، بہت شکریہ۔ شاہ کوٹ توں اچیچا طور تے رلت کیتی، ڈاکٹر اسلام صاحب دے متراں دا بہت بہت شکریہ۔ اور سب متر، جناب چوہدری کاشف مشتاق صاحب سر، بہت شکریہ، سو تھینک۔ جنے وی پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا آ اور سمندری اتفاق کبڈی کمیٹی، بہت بہت تھینکس۔ عتیق شاہد گجر جی، پروردگار صحت والا معاملہ فرمائے۔ اور اتفاق کبڈی کمیٹی نے سیکیورٹی دے بھرپور پربندھ کیتے، 1122 ریسکیو نوں بھرپور طور تے نال جوڑیا۔ ایہناں دی محبت دا بہت شکریہ، بہت مہربانی۔ جاسر راجپوت صاحب اور دیگر جنی وی ٹیم آ 1122 دی، سب دا بہت شکریہ۔ عتیق شاہد گجر جی، گراؤنڈ ذرا خالی کر دئیے، کبڈی دا کریے آغاز۔ ہن فائنل مقابلہ۔ بھائی میاں شبیر صاحب، حاجی سپورٹس والیاں ولوں ساڈے کیمرہ میناں لئی وی بئی مان سمان نیں، جداں ریفریاں لئی اور ساڈے کمنٹیٹراں لئی مان ہویا اے، ایداں ای بئی کیمرہ میناں لئی مان نیں۔ اسیں جیہڑے جیہڑے کیمرہ مین دا نام لواں گے، اوہ بھرا آئی جان گے۔ میاں منیب، ننکانہ صاحب توں میاں منیب ساڈا بھرا آ جاوے۔ ننکانہ صاحب کبڈی چینل والا ساڈا ویر میاں منیب بھرا۔ اور چشتی باکس والا ساڈا قمر ویر، اودھر جایو ذرا، ہن قمر دی سیٹ تے آؤ نا، فیر آؤگا اوہ۔ قمر بھرا ساڈا چشتی باکس والا، اوس بھرا لئی وی شرٹ آ حاجی سپورٹس ولوں۔ بہت بہت thank you. لالا زاہد کمبوہ صاحب، اسیں اوہناں دا وی thank you کردے آں۔ اج لائیو ٹکرے نیں سانوں، اور کاکا گجر بہت صفتاں کردا ہوندا ایہناں دیاں۔ کاکا گجر کہندا میرا بہت مان آ، تاں ہی تاں 50,000 روپیہ مان ہو رہیا کاکے گجر دا۔ اور میاں عثمان صاحب، سپورٹس نواں لاہور، میاں عثمان جی آ جان۔ میاں عثمان جی، سپورٹس نواں لاہور۔ سکندر انصاری، پنجابی لہر والا ساڈا ویر، اک سماں ہو گیا ایس بھرا نوں بئی کبڈی دی سپورٹ لئی ہمیشہ قدم چکیا ایس بھرا نے۔ میاں وسیم جی، پنجابی میڈیا وی آ جاوے۔ اور آہ ساڈے نال نیں میاں شبیر صاحب، حاجی سپورٹس والے، بہت نام اے ایہناں دی شاپ دا، اسیں thank you کردے آں ایہناں دا۔ اور نال استاد ندیم نیں، استاد ندیم صاحب، بھائی طاہر گجر جی، بھائی عبدالرحمن گجر صاحب ایہناں دے بھرا بنے نیں، ایہناں دے ویر بنے نیں۔ رب اینج ایہناں دا پیار سلامت رکھے۔ میاں وسیم، پنجابی میڈیا۔ کوڈو بہت محترم آ ساڈے واسطے خالیا۔ اور سکندر انصاری بھرا وی آ جاوے، سکندر انصاری اور بھائی میاں وسیم۔ اور ہاں جی، آ جا، آ جا بھرا وسیم بائی، آ جا، سکندر بائی، آ جاؤ، آ جاؤ۔ اور جیہڑے بھرا نیں گراؤنڈ وچ، ایہہ گراؤنڈ کلیئر کر دیو تے فائنل میچ دیاں ٹیماں جیہڑیاں نیں، اوہ پلیز گراؤنڈ دے وچ آ جان۔ آ جاؤ جی، کیمرہ مین اپنا سنمان لین۔ قربان کوڈو بھرا، توں وی آ جا میریا شہزادیا، تیری وی گل بات سندے آں۔ توں وی ساڈی سمندری دا مان اے۔ کینسل وی ہو سکدا۔ قربان کوڈو جی، توں وی آ جا۔ بہت شکریہ سکندر انصاری جی، بہت شکریہ۔ اور بلا جٹ شہزادہ ساڈا بھرا، گھوڑ سوار، شہسوار بلے جٹ جی، تہاڈا وی بہت بہت thanks, بہت بہت شکریہ۔ بھائی عبید صاحب، تہاڈا بہت شکریہ۔ وقاص نعیم گجر جی، بہت شکریہ۔ گراؤنڈ آپاں خالی کریے، کبڈی دا آغاز کریے، فائنل مقابلہ ویکھیے۔ ڈاکٹر اسلام صاحب، اک واری فیر جی آیاں نوں۔ تھوڑی دیر تک ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی، ملکِ پاکستان دی سیاست دا منیا پرمنیا نام چوہدری گجر صاحب، ایہناں دے نال نال راؤ جی، آ تار نہ چھیڑو یار۔ راؤ کاشف رحیم صاحب، ممبر صوبائی اسمبلی اور سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی جناب چوہدری محمد اسلم گجر صاحب، ایہناں دے نال نال چوہدری ارشد بھٹی منجھ صاحب۔ انشاءاللہ تھوڑی دیر تک ساڈی گراؤنڈ دی بنن گے رونق، ساڈے میدان دی بنن گے رونق چند لمحیاں تک۔ اس توں بعد اک وڈی ٹکر، اک بنے بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب تے دوجے بنے ہنے آ جائے گا فیصلہ کہ ٹیم آؤندی آ کیہڑی۔ ہنے لگ جائے گا پتہ کہ نکا جیہا ڈسپیوٹ چلدا پیا۔ جیہڑا وی فیصلہ ہوندا آپاں تہاڈے نال شیئر کراں گے انشاءاللہ۔ جس طرح کہ پچھلے دو میچ بہت تگڑے ہوئے نیں۔ آہ جیہڑے بندے اندر لنگھ آئے، بہہ جاؤ، بہہ جاؤ ایتھے بس، پلیز بہہ جاؤ۔ جیہڑے خاندانی بندے اوہ بہہ جان گے، باقیاں نوں آپاں کہنا کجھ نہیں جی۔ توں وی خاندانی آ بھائی، توں وی خاندانی آ، بہہ جا۔ او بہہ جا بھا، توں وی خاندانی آ، بہہ جا میرا باؤ۔ اللہ تیرا بھائی، بہہ جاؤ۔ او سارے ہی خاندانی، کیوں کسے کولوں کٹ کھانی، ہور بے خاندانے پھردے سارے۔ نہیں یار، میں ایہہ گل کہن ڈیا بھئی جیہڑے خاندانی بندے اعلان وی سندے نیں اوہ۔ اوہ اعلان اوہناں واسطے بڑی اہمیت رکھدا، اوہناں واسطے بڑی مہنگی گل آ اعلان۔ بئی ہیپی پنجاب والا ساڈا ویر محمد حسین، محمد حسین بئی اپنا میاں شبیر جی اوہناں ولوں اعلان آ کہ بئی محمد حسین بھرا دا وی جیہڑا ٹریک سوٹ آ اوہنوں اپڑ جاؤگا۔ اسیں thank you کردے آں۔ ہیپی پنجاب والا محمد حسین، اوس بھرا دا ٹریک سوٹ وی میاں صاحب ولوں پہنچ جاؤگا۔ مرتضیٰ بئی، ہاں مرتضیٰ یار، دسو جی۔ کوئی گل نہیں، ساڈا ویر بئی مرتضیٰ دال فروش ساڈا بھرا آ، ساڈا ویر آ، رب ایہنوں چڑھدی کلا وچ رکھے۔ بہت پیار ونڈدا آ گراؤنڈاں دے وچ مرتضیٰ بھائی۔ جی استاد ندیم، مکایو گل، ذرا ہن گل ٹوریے ایدھر نوں، مک گئی۔ اور میں اوہ کہہ کے ہٹیا۔ اور چوہدری سلمان حبیب گجر صاحب، 1112 ایل، چیچہ وطنی، محبت والے جی نیں، پیار والے جی نیں۔ سلمان حبیب جی، سو thanks, love you, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ساڈے مہمانِ خصوصی، مہمان اج دی جنج دے لاڑے، تھوڑی دیر تک بنن گے سٹیج دی رونق۔ چوہدری محمد ارشد منجھ، چوہدری اسلم گجر، نال نال ممبر صوبائی اسمبلی راؤ کاشف رحیم خان، چوہدری شہباز بابر گجر ایم این اے، انشاءاللہ تھوڑی دیر تک بنن گے سٹیج دی رونق۔ اور مالک اس دھرتی نوں سلامت رکھے، اس پنجاب نوں سلامت رکھے، اس مٹی نوں سلامت رکھے پروردگار۔ جی صداقت۔ چلو جی، اور مالک سلامت رکھے اس دھرتی نوں، اس دیس نوں، اس مٹی نوں۔ لالہ برادران پروردگار اس پنجاب نوں سلامت رکھے کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، تے کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے، امتر جانی بھکھ نہ ہووے، تے رب کرے اس دھرتی اتے کلیاں پھل ہلارے ہوون، تے جگمگ کردے تارے ہوون، تے بندے ڈھیر پیارے ہوون، تے جندڑی دے سکھ سارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے، ڈاکٹر اسلام صاحب، رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، ہر کوئی راجا رانی ہووے، بس پھلاں دی ٹاہنی ہووے۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے، امتر جانی بھکھ نہ ہووے۔ چوہدری طاہر سلطان گجر صاحب، ماسٹر مجاہد صاحب، چاچا جگا جی، صابر گجر جی، لو you, زندہ باد، سو thanks, زندہ باد۔ اور لالہ برادران دیگر جنے وی متر اپڑے ہوئے نیں، بلکہ میں ویہنا پیاں کہ نوجواناں دے نال میں ہر میدان چ گل کردا لالہ جی، کہ بزرگاں دی تعداد بہت آؤندی اے، بگیاں داڑھیاں والے، چٹیاں پگاں والے بابے، سردی گرمی دا موسم وی نہیں ویہندے۔ کبڈی کی ویکھنی آ، دعاواں دین آؤندے نیں، اسیساں دین آؤندے نیں۔ مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے، ایہناں بابیاں نوں سلامت رکھے۔ چاچا جگا جی، جیہڑے کبڈی ویکھن واسطے آؤندے نیں، ایہہ بگیاں داڑھیاں، چٹیاں پگاں بدھیاں ہوئیاں، پر اک تھاں بیتے سمیں سہانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ تے مسی روٹی، گڑ دے چول، ساگ سرھوں دیاں گندلاں دا، دیسی گھیو تے دیسی کھانے چیتے کر کے روندے نیں۔ چوہدری نعیم گجر ایڈووکیٹ صاحب دی محبت دا بہت شکریہ۔ ایہناں نوں 5000 روپیہ سنمان اے اچیچا طور تے سعید باری گجر کبڈی کلب نال محبت کیتی گئی۔ لو you, زندہ باد۔ اور دیگر جنے وی متر نیں، عمران بھٹی جی، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اور دیگر جنے وی متراں نے کیتا اے پیار، سب دی محبت دا بہت شکریہ۔ صدقے، زندہ باد۔ کاکے گجر نوں وی آپاں سننا، صدقے میرا بھرا اے پنجابی، آپاں ورلڈ پنجابی کانفرنس دی وی ترتیب دتی۔ اور کاکا گجر بالکل 3 دن ساڈے نال نال رہیا اور واقعی پنجابی اے، سوہنا لاچا بدھا، سوہنی پگ بدھی، سوہنا تریجاں والا کرتا پایا۔ جیو کاکیا پنجابیا۔ کہ میں پاندھی اوکڑ راہواں دا، نہیں رکھدا خوف ہواواں دا، ہے مان پنجابی ہوون تے، میں پتر پنج دریاواں دا، ہے مان پنجابی ہوون تے، میں پتر پنج دریاواں دا۔ چوہدری طاہر سلطان گجر صاحب، اک واری فیر شکریہ۔ ایرکا میلہ مس ہویا، اوہدا حساب کردے آں کتے بہہ کے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ سو thanks, لو چاچے جگے وال بہت میرا بقایا جات چلن ڈئے نیں۔ ہاں جی، صفدر صاحب کہہ رہے سی کہ اونتر جانی بھکھ نہ ہووے۔ میں کہندا مینوں آہ کمنٹراں دا دکھ نہ ہووے وی میں نلکا لاؤن آیا، میری واری نہیں آؤن دین ڈئے۔ میں ایویں حقہ دھر کے جی، ٹیماں ذرا ہن کاکا جی، ٹیم کہندے گراؤنڈ چ آ جائے، کاہلے پے گئے بندے۔ چوہدری اسلم گجر صاحب آ گئے نیں، چوہدری راؤ کاشف رحیم صاحب، چوہدری شہباز بابر گجر صاحب MNA، انشاءاللہ تھوڑی دیر تک ساڈے گراؤنڈ دی رونق بندے پئے نیں۔ بندیشہ رائلز بیلجیم نوں کال کریو تے نال دوسری ٹیم جیہڑی وی، اجے فیصلہ نہیں ہویا، ناں نہ لیو ٹیم دا۔ نہیں، میں فیصلہ کدوں کرنا؟ آیو لالا جی۔ بھئی ساریاں بھراواں نوں ویلکم یار، اینی ٹھنڈ دے وچ تسیں آئے جے، ایہہ تہاڈی بھراواں دی محبت آ، تسیں کوڈی نال پیار کردے آ۔ تے یار میں، لالا جی ایدھر کول آیو، اک ہتھ بنھ کے نا، آہ سارے منڈے ٹک ٹاکاں بناؤندے آ، میں وی کوئی ماڑا موٹا ترلا ترلا مار لینا، کوئی چڑھا دیندے، کوئی۔ یار کوئی وی جدوں کوڈی دے وچ مسئلہ بندا نا، تے تھوڑا جیہا کم گھٹاؤنا چاہیدا۔ جیہڑے ساڈے نکے منڈے بھرا وا میرے سارے، ٹک ٹاکاں بناؤندے نا، تے اوہ کئی منڈے ایداں وا کہ یار اوہ تھوڑا جیہا کم نوں بھکھا دیندے آ۔ جے استاد توں کوئی شاگرد پراں ہو گیا تاں اوہ بناؤن لگ پیندے آ۔ ایتھے پتاں توں، ماپیاں توں پت دور ہوندے ویکھے آ۔ 4 لکھ دی کوٹھی ہوندی آ، 4 کروڑ دی پے کولے، پت اوہدا پنڈوں باہر تناں مرلیاں چ وسدا ہوندا، 6 مہینے ویاہ نوں نہیں ہوئے ہوندے تے استاداں کول وی شاگرد وچھڑدے رہندے آ۔ کلباں دیاں کلباں نال وگڑدیاں رہندیاں، کوئی ایڈا مسئلہ نہیں، ایہہ بھرا محسوس نہ کرن۔ تے اک میں نا چینل والیاں بھراواں دی نا ترلا کروں گا سارا، حالانکہ چینل والیاں دا میچ آ، ساڈے اوہ بھرا وا۔ قربان کوڈو۔ او یار۔ اک منٹ کاکا، اک منٹ، ایہہ بہت ای ضروری گل آ۔ میں اکو ای گل کرنی، مڑ کے بھائی پارس تسیں آ۔ آہو، کہ میں سدیا آیا کہ میں آپے آ گیا؟ آہ جنے چینلاں والے آ، جنے ٹک ٹاکاں بناؤندے آ، یار سیانیاں پلیئراں دی ٹک ٹاک اوہناں کول جا کے بنایا کرو، تہانوں پتہ لگے۔ ساڈے علاقے دے وچ نا اک منڈا اک دن میرا انٹرویو لین آ گیا تے مینوں کہندا، میں کہیا، یار توں شوکت نوں جاندا، راوی والے نوں؟ آہ جیہڑے بھرا جاندے، شوکی شیخ۔ میں آمن مانپوریے دا ناں لیا، اوہنوں وی نہیں۔ آہ تاج سمندری والا ساڈے پنڈ کھیلدا، اوہنوں وی نہیں۔ میں ستاں اٹھاں دے ناں لئے۔ میں کہیا، توں انٹرویو میرا کی لینا ای؟ وی کسے پلیئر سیانے دا تے تینوں پتہ نہیں۔ ایس کر کے بھائی پارس، ایہناں اگے اپیل آ کہ یار سیانے پلیئراں دی ویڈیو بنایا کرن۔ اک جدوں جان کے نا جا کے، آہ چینل والے وی ساڈے بھرا جا کے نا اگلے نوں کہن گے فلانے بارے گل سن۔ جنے تگڑے کھڈاری ہن کھیڈن ڈئے آ، اوہناں بارے یار کی پچھنا؟ اوہ تے سارے موبائل دے وچ کھیڈن ڈئے آ، ساریاں نوں پتہ۔ اوہ جا کے گل ای کوئی نہ کوئی پٹھی کر دیندے، فیر اگلے دے منہ چوں وی نکل جاندی۔ فیر چینل تے چڑھاؤن لگیاں نہیں سوچنا وی اسیں آہ گل چڑھائیے یا نہ چڑھائیے۔ تے اوہ فیر دل توڑنا کسے دا سب توں ماڑی گل آ۔ ایہہ جیہڑا نا کوئی وی ٹک ٹاک ساڈا بھرا، جنے وی نا، کم نوں آپاں گھٹاؤنا وا، ودھاؤنا نہیں۔ تے آہ میں لالیاں دی گل کرن لگا ہاں، لالے آپدے پنڈ میچ کراؤندے نا یار، بھج نٹھ کے اکٹھے کردے ایویں نا بھائی پارس۔ تے ایہہ بڑی مہربانی آ۔ تے اک ای تہانوں جگنی سناؤنی آ۔ کھادا طعام نی رچدا تے ٹھلیا نی رہندا نیر، یارو سبھے پیڑاں نیں مندیاں، اک بری بھائیاں دی پیڑ۔ تے کاہنوں بھیناں اوئے کاکا جاؤندیاں، وچھڑ جان جنہاں دے ویر۔ پتر موئے نی بھلدے اوئے، بھاویں ہو کے مرن فقیر۔ تے بھائی ساریاں بھراواں نوں ویلکم، جی آیاں نوں، ساریاں کمنٹراں نوں، بھراواں نال میلہ سجدا۔ اکو ای بھائی پارس گل آ کہ یار اگے وی میں منت کیتی، اوہی فیر گل کہ سیانیاں پلیئراں دی وی یار جا کے ٹک ٹاکر بات پچھیا کرن۔ شوکت یعنی کہ یار شیخ آ، تے اوہ سیانیاں نوں پچھ کے ویکھو، پلیئراں نوں، اوہنوں کسے لنگھدیاں وڑدیاں کسے چینل والے نے کدی پچھیا جا کے وی شوکی مسلی نے وی اینی تگڑی کوڈی کھیڈی آ؟ ایہہ اج کل دے منڈیاں بارے جا کے پچھن گے، بلال محسن ڈھلوں کیویں؟ اوہ ماشاءاللہ ایڈا وڈا سٹار، ساریاں نوں دسن ای ڈیا کہ سوہنا کھیڈن ڈیا۔ اوہ جان کے چینل والے ٹک ٹاکر پٹھیاں گلاں بہہ کے کول کردے آ، اوہ فیر اگلا وی کوئی نہ کوئی کردا، فیر ایہہ نہیں سوچنا وی آہی چڑھا دئیے کہ نہ چڑھا دئیے۔ ہاں جی، کاکا بالکل صحیح کہہ رہیا۔ جیہڑے سٹار چل رہے آ، اوہناں نوں تے ساری دنیا جاندی آ۔ جیہڑے سٹار کھیڈ چکے آ کبڈی، ہن استاد تارا گجر ایس ویلے گراؤنڈ دے وچ آ، تاں بہت سارے جیہڑی نویں نسل آ، اوہناں نوں نہیں پتہ استاد تارے گجر دا۔ پر ویرے جد کھیڈی آ، دھوڑاں پٹیاں، ناں بنایا اور وڈا ناں بنایا استاد تارے گجر نے۔ ساڈا طیب گجر، اوہدے سوہنے یار جناب اج ای بندیشہ رائل بیلجیم گراؤنڈ چ آ گئی جی فائنل واسطے۔ تاڑیاں نال سواگت کرو یار ذرا سارے۔ آ گئے مرزا مجاہد صاحب، چوہدری بلال بندیشہ، عاطف یعقوب چیمہ، آصف یعقوب چیمہ، طاہر گاما، اختر سندھو صاحب، ویلکم، بلال ڈھینڈسا جی، جناب رانا جاوید کوثر بیلجیم، چوہدری ناصر پاشے ہوناں دا، حاجی عباس چیمے ہوناں the club S ویلے گراؤنڈ دے وچ بندیشہ رائل بیلجیم فائنل واسطے۔ اور گراؤنڈ خالی کر دو جناب۔ طیب دے سوہنے یار چوہدری محسن چوہان، چوہدری ثقلین گجر، اوہناں واسطے اچیچے طور تے کہ پارس پینڈا لما دیکھ کدے وی نہیں ہنبھی دا، بھاویں موہرے پہاڑ آ جائے، آپاں نہیں کنبھی دا، تاں مرد منہ پھیردے نہیں ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ چوہدری محسن چوہان صاحب، چوہدری ثقلین گجر صاحب، چوہدری اختر صاحب، جناب محبتاں دا شکریہ۔ ساڈے چوہدری ندیم راشد سانسی صاحب آف کویت، چوہدری ندیم راشد سانسی صاحب آف کویت، چوہدری بلال ڈھینڈسا جی، جناب ملک احمد تھیم صاحب، چوہدری حسیب وڑائچ اٹلی۔ بندیشہ رائل بیلجیم والیو، دھن دھن تہاڈے پروموٹراں نوں سلام ہے، ایہناں دیاں محبتاں نوں سلام ہے، جیہڑے کبڈی the promotion لئی ودھا لئی تہاڈے نال پوری بال کردے آ، ٹیک دیندے آ تہانوں۔ اور شیرام سعید بھٹو جی، جناب اکبر مکھن ہونی، چودھری بلال بندیشہ، مرزا مجاہد، الحرم fibre glass and plastic industries, مین صدر بائی پاس چوک والے۔ ہر ایونٹ the final کھیڈنے والی ٹیم بندیشہ رائل بیلجیم۔ اور ساڈے سٹیج دی زینت، بہت ہی ستکاریوگ حاجی کاشف مشتاق صاحب، 388 گابے، چودھری محمد سلطان جٹ صاحب، میاں شیراز ستار، میاں راشد ستار جی، بہت زیادہ شکریہ۔ رائے پوریاں دا بہت زیادہ شکریہ۔ لالا برادرز آف میانی، تہاڈا وی بہت بہت زیادہ شکریہ۔ ہاں جی۔ لو جی، گراؤنڈ خالی کرو تے کبڈی دا آغاز ہون جا رہیا۔ اور کبڈی دے لوراں لئی، پریمیاں لئی، عاشقاں لئی اک بہت ودھیا سدا کہ بابا رتی رتا سرکار کبڈی کپ تیسرا سالانہ 73 گابے گڈیاں لہندا پنجاب پاکستان دے وچ 16 جنوری نوں پاکستان دے سارے سٹار اکٹھے ہو رہے آ۔ انٹرنیشنل کبڈی کھلاڑی، سپیڈ سٹار خالد مہر دے پنڈ۔ اور اس میلے دے وچ جیگ سدھو کینیڈا رومی والے، ایہناں ویراں ولوں 50,000 روپیہ کومل سدھو ہوناں ولوں، چھبے تھیاڑے ویر ولوں خالد مہر دا مان سمان کیتا جا رہیا۔ اور تصورِ مدینہ ٹریول اینڈ ٹورز والے استاد چودھری منور گجر، چودھری تصور گجر، ایہناں ویراں ولوں سیکنڈ پرائز سپانسر کیتا جا رہیا۔ اور چاند شاہ، میاں واجد ایس ایچ او صاحب، ایہہ سپیشل چیف گیسٹ ہون گے۔ اور نال نال مظفر احمد بھلی کینیڈا والے اور مالوکے بھلی کینیڈا والے چوتھا پرائز سپانسر کر رہے آ۔ شفیق رائے پوریا، خلیل رائے پوریا، قاسم رائے پوریا، ایہہ تھرڈ پرائز دے سپانسر ہون گے۔ میاں ذکی، میاں حیدر صاحب اور رانا یاسر غفار 468 بھٹھے والے، ایہناں ویراں ولوں 30,000 روپیہ خالد مہر دا مان سمان کیتا جا رہیا۔ اور فرسٹ میچ دے فرسٹ سپانسر اور ساڈے علاقے دا بہت ودھیا نام، لہندے چڑھدے پنجاب دے وچ پہلے نام دے پروموٹر لکی جٹ کرالی والا کینیڈا اور نیٹو کنگ کینیڈا والے، ہیپی کھٹالا جی، بلا دوسانجھ، ایہہ فرسٹ پرائز سپانسر کر رہیا۔ 16 جنوری 2026، 73 گڈیاں لہندا پنجاب پاکستان، خالد مہر سپیڈ سٹار دے پنڈ، چار ٹاپ کلاس دے کلباں دا بھیڑ ہوئے گا۔ آؤ سارے پنجابی، گڈیاں اور میلے دی رونق ودھاؤ۔ ہاں جی، اور جیہڑا ایس واری لکی بھا جی کراؤندے آ ننکانہ کپ، اوہ وی حاصل پور ہونا ویرے۔ چودھری اختر سندھو ہوناں ورگے جھوٹے کبڈی پروموٹر جیہڑے آ، اوہناں دی چھتر چھاویں اور چودھری بلال ڈھینڈسا، اوہناں دی چھتر چھاویں جناب، ایہناں دیاں محبتاں نال انشاءاللہ طاہر گاما ایڈمنٹن کینیڈا۔ لو جی، میچ ویرے جڑدے آ گراؤنڈ دے نال اور میچ ہون لگا، فائنل سٹارٹ ہے۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب ایس ویلے گراؤنڈ دے وچ اور 13 فروری نوں ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چودھری مظفر سبحانی گجر صاحب، حاجی آصف گجر صاحب، آصف شیرا اور ساڈے متر چودھری مظہر سبحانی گجر صاحب، President Pakistan Community in New York۔ جناب، 13 فروری نوں سبحانیاں دا کپ وی آ رہیا، جتھے 50,000 دے نال کاکے گجر دا مان سنمان کیتا جاؤ گا لالا برادرز آف میانی ولوں انشاءاللہ، اور موٹر سائیکل سبحانیاں ولوں۔ اج دے ساڈے فائنل دے بیسٹ ریڈر اور بیسٹ سٹاپر، اوہناں لئی 11-11 ہزار روپیہ، ایہہ ستکار ہے۔ بلجیت باسی جی، سیکرامنٹو یو ایس اے والے، بلجیت باسی سیکرامنٹو یو ایس اے والے، اوہناں ولوں بیسٹ ریڈر اور بیسٹ سٹاپر دا مان سنمان کیتا جاؤ گا اج۔ لو جی بھائی، گراؤنڈ نوں جنا خالی کر سکدے ہو، خالی کر دیو۔ چودھری حارث ندیم ارائیں، پرنس آف مسقط، لائیو نظارے لیندے ہوئے چودھری ندیم ارائیں اور چودھری حارث ندیم ارائیں، پرنس آف مسقط، لائیو ٹٹھاں لیندے ہوئے اج میچ دیاں۔ اور ساڈے چڑھدے لہندے پنجاب دے وچ کومل سدھو، اوہناں دا ویر جیگ سدھو کینیڈا رومی والا، مہادیو کنسٹرکشن ٹریڈنگ والے، ایہناں ویراں ولوں سربجیت سنگھ چھبے تھیاڑے دے بھراواں ورگے یار جیگ سدھو ولوں۔ بار بار میری وائرل وی ہوئی وی ویرے، ٹھنڈ ہو گئی نا، تاں رات دے میچ جیہڑے اوہ کھڈاری بیمار کرنے والے آ، تے ایتھے بچو۔ تے عبدالرحمن گجر نے اوہ مثال قائم کرتی آ۔ استاد ندیم جی، عبدالرحمن گجر نال رابطہ کریو، میرے کولے آ جاؤ۔ استاد ندیم، رابطہ کریو۔ جناب، ایہہ میچ دیکھ لو، کوئی لائٹ نہیں آپاں لائی ہوئی کہ میچ جیہڑا ایہہ لو دے وچ وچ ہی کرنا، دنے دنے ہی کرنا، سورج چھپن توں پہلے کرنا۔ سو 5 منٹ the time تہانوں دتا ویرے، بائی بن کے آ جاؤ مزمل بوٹا کبڈی کلب۔ اور 207 دے وچ استاد سلیم صاحب، اسد گل ہونے ویر، 12 جنوری 2026 نوں بہت ودھیا کبڈی کپ کروا رہے آ۔ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق ایہہ کپ ہوئے گا۔ سارے پنجابیاں نے 12 جنوری نوں استاد سلیم 207 والا اپنے سارے بھراواں نوں نال جوڑ کے میلہ کروا رہیا، ہم ہما کے اپنا اور میلے دیاں رونقاں ودھاؤنیاں۔ میرے نال اک اچیچا طور تے حاجی سپورٹس والیاں دا بہت ہی ودھیا پیار آ۔ ایہہ ببر شیر میرے نال سابقہ کبڈی کھلاڑی، ایہہ گونگا، شہباز گونگا، ایس ویر دا بہت بہت thank you کردے آں۔ ایہناں نے کہندے کوڈی چنگی کھیڈی آ۔ جیگ سدھو جی، آہ ساڈے لہندے پنجاب دے وچ ایداں دے پلیئر وی آ۔ بلے بلے کہ رنگ دیاں دکیاں جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے نیں، ماڑیاں گھراں دے جمیاں دے رنگ تے ارادے بڑے پکے ہوندے نیں۔ پکے ہوندے آ جی، پکے ہوندے آ۔ ایہہ بائی جی، رنگ پکے ہونے نال نہیں بندہ ہوندا، ارادہ پکا ہونا چاہیدا، بندہ فیر ہی سرا کراؤندا۔ اتہاس ہمیشہ اوہدا لکھیا جاندا جیہڑا وڈا حوصلہ کردا، کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں۔ بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تے مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی ہے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچدے نیں۔ جنہاں نے ویلے دی پھٹی نوں اپنے لہو نال پوچنا ہوندا، اوہناں دے ناں رہ جاندے آ اتہاس دے وچ، اوہناں دے ناں جیندے رہندے آ تاریخ دے وچ، جنہاں کجھ آؤٹ سٹینڈنگ کیتا ہوندا، کجھ ودھ کے کیتا ہوندا۔ نہیں تاں میرے ورگے بائی کئی ترے پھردے آ، جنہاں نوں اج مریا تے کل دوآ دن ہوندا، بندے چیتے وی نہیں رکھدے۔ پر جنہاں نے جھنڈے گڈے ہوندے، اوہناں دے ناں جیہڑے آ، اوہ ہمیشہ ہمیشہ لئی رہندے آ۔ بالکل استاد اعجاز پارس دیاں گلاں، پر اج مس کر رہے آں۔ اج عبدالرحمن گجر والے اس کپ تے میرا ویر مزمل بوٹا، شکیلا جٹ، نواز ماجو، زبیر بلوچ، عابد سگھیڑا، انصر مشتاق اور لقمان رندھاوا، ایہہ عثمان گجر میموریل کپ تے ایہناں ویراں دیاں یاداں کہ مریاں نال نہیں مریا جاندا تے سچ دکھ نہیں جریا جاندا۔ رب دی شے سی، رب نے لے لئی، رب دے نال نہیں لڑیا جاندا۔ ہاں جی، اسیں اوسے عثمان دے چیتے وچ اج دا ایہہ ایونٹ سجایا ہویا اور اس ایونٹ نوں کراؤنے لئی جنہاں بائیاں یوگدان، جنہاں حصہ پایا، جنہاں سہایتا کیتی، بہت زیادہ دھنواد، بہت زیادہ شکریہ۔ حاجی کاشف مشتاق صاحب، رئیس اعظم آف 388 گابے ٹوبہ، اپنے پنڈ وچ وی جھنڈے گڈدے اور ایس ایونٹ دے وچ وی عبدالرحمن گجر نال پورا پیار پریت سانجھی کیتی ہے۔ وڈے نوٹ خرچے آ اس ایونٹ نوں کراؤنے لئی۔ عبدالرحمن گجر نال پورا موڈھا لایا حاجی کاشف مشتاق، رئیس اعظم آف 388 گابے۔ بہت بہت زیادہ شکریہ حاجی صاحب، لو you. اچھا یار، اک گل کرنی چاہندا سی، میرے نال پاکستان the number 1 بلارا استاد اعجاز جی، اپنا عبیداللہ راجپوت، ایہدے واسطے بہت ساری دنیا دے وچ ریکویسٹاں کیتیاں گئیاں کہ اپنے ویر نوں آپاں چیتے رکھنا، پاکستان the brand آ۔ اور پاکستان کبڈی فیڈریشن اگے ریکویسٹ کردے آں اور چوہدری شافع حسین صاحب واسطے ریکویسٹ کردے آں کہ غلطیاں بچیاں کول ہو جاندیاں تے معاف کیتا جائے۔ اور اپنے ویر نوں اس دنیا دے وچ بہت ساریاں جنہاں نے محنتاں کیتیاں، اوہناں نے اپنا مقام بنایا۔ اک واری بڑی مہربانی کر کے اج چوہدری عثمان گجر کپ تے آپاں ریکویسٹ کردے آں پاکستان کبڈی فیڈریشن نوں، پردھاناں نوں کہ عبیداللہ راجپوت دا بین ختم کیتا جائے۔ جیہڑے چاہندے آ کہ عبیداللہ راجپوت دا، استاد شہباز علی بندیشے دے پٹھے دا ایہہ بین ختم ہووے، ادلے مانی اوہ تاڑی مار کے دسیو ذرا اک واری۔ رانا، اک منٹ چپ کریں۔ ویرے، میں تاں رانا دونے مائیک بند کر رہے آں۔ جیہڑے عبیداللہ راجپوت نال پیار کردے نا، تہاڈیاں تاڑیاں آواز نہیں ساڈی آؤنی چاہیدی، تہاڈیاں تاڑیاں دی آواز ہونی چاہیدی ہے۔ سارے بھائی تاڑیاں مارو ذرا۔ جناب، آہ جیہڑی آواز ہے سید قمر شاہ جی، ایہہ آواز جیہڑی ہے تاڑیاں دی، میں اپنا مائیک وی بند کیتا، حالانکہ تہانوں پتہ کمنٹیٹر مائیک نوں انج چمبڑدے آ نا جیویں شریش ہوندی ہے نا۔ میں فیر وی مائیک بند کیتا، رانے افضل کول وی بڑا اوکھا کرایا بھئی ایہہ آواز جیہڑی تاڑیاں دی ہے نا، ساڈے ارباب اختیار تک جاوے، ساڈی فیڈریشن، چوہدری شافع حسین، جنے وی ساڈے صاحب اقتدار ہے لوک، اوہناں تک آواز جاوے۔ ایہہ ویرے، میں نا ویڈیو پائی سی اپنے ٹائم لائن تے وی، اور یعنی سوشل میڈیا تے میں ویڈیو پائی عبیداللہ راجپوت دے حق دے وچ۔ کجھ بندیاں نے تھلے مینوں ماڑا وی کہیا، مندا وی کہیا کئیاں بندیاں نے نا، بھئی پارس جیہڑا ایہہ انج انج۔ کوئی نہیں ویرے، تہاڈی اپنی رائے آ، میں تہاڈی رائے دا احترام کردا۔ کسے نوں میں چنگا نہیں لگدا تاں اوہ کہہ سکدا۔ میں اپنا پوائنٹ آف ویو دتا سوشل میڈیا تے کہ یار، جیہڑا عبیداللہ راجپوت آ، اوہدے لئی نرمی ہونی چاہیدی آ۔ میں ایہہ گل کیتی سیگی۔ وی جواکاں نوں چنڈاں مار کے سمجھاؤن نال وی جواک سمجھ تاں جاندے آ، جے پیار نال سمجھائیے تاں جواک بہتا سمجھدے آ، بچے بہتا سمجھدے آ۔ میں ایہہ گل کیتی سی، جنہاں ویراں نے مینوں پیار دتا عبیداللہ راجپوت دے معاملے چ، میں اوہناں دا شکر گزار آں، تے جنہاں مینوں ماڑا بولیا ویرے، میں اوہناں دا وی شکر گزار آں کہ مینوں پتا لگو گا میرے چ کیہڑی کیہڑی کمی آ، کتھے میں غلط بولیا۔ میں کوشش کروں گا، کیونکہ تہاڈا پیار ای، بلارے بنے ای اسیں تہاڈے پیار نال۔ باقی کبڈی فیڈریشن اگے اک واری فیر بینتی اے، چودھری شافع حسین اور سارے صاحب اقتدار، ارباب اختیار اگے ریکویسٹ آ ساڈی ساری۔ اور تاڑیاں سناؤنے دا مقصد ایہہ سی کہ عوام بہت پیار کردی آ عبیداللہ راجپوت دے نال۔ کہندے نا، رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجے کھیلے مہر سائیں دی، پا دیندی ہر سدھی چال۔ ایہہ سٹار ایویں نئیں بندے۔ اور آہ جیہڑا ستکار اے، پہلے ایہہ ستکار ہوؤ گا۔ طاہر گجر ایدھر نوں آ۔ چودھری سلیمان فیاض وڑائچ صاحب، سب توں پہلے پپناکھے والا میرا شیر بھائی دوتڑ صاحب، چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، چھوٹی عمر دی وڈی چدھرا، اوہدے ولوں 50,000 نال مان سنمان اے اپنے عبدالرحمن گجر دا، بیبے گجر دا 50,000 نال مان سنمان۔ چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، نوجوان ساڈا، پر وڈے دل والا، وڈے جگرے والا، یاراں دی تھاں کھڑے ہون والا اور سجناں دے مڑکھے دی تھاں لہو ڈولنے والا چودھری سلیمان فیاض وڑائچ صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب خضر حیات بھٹی صاحب سعودیہ والے، خضر حیات بھٹی آف سعودیہ، جیہڑے ایتھے اپنے 70 دے ای آ، اوہناں ولوں وی 50,000۔ جناب خضر حیات بھٹی صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ، بہت محبتاں دا شکریہ۔ محترم خضر حیات بھٹی صاحب ولوں وی 50,000 نال ستکار اے۔ اور ہاں جی، چودھری رفاقت ارائیں مالن شاہ والا، آلوآں دا کاروبار آ ویرے۔ چودھری رفاقت ارائیں مالن شاہ والا، اوہدے ولوں وی 50,000 ایس ایونٹ واسطے۔ بہت بہت چودھری رفاقت ارائیں صاحب مالن شاہ والے، بہت زیادہ شکریہ۔ عبدالرحمن گجر تہانوں پتا ویسے وی یاراں دا یار اے، متراں دا متر اے، ایہدے نال ساری دنیا ای پیار کردی اے۔ بھایا جٹ ٹیم لے کے آ گیا۔ چودھری فاروق وڑائچ، کاکے گجر نوں کل موبائل لے کے دتا چودھری فاروق۔ ہاں جی، چودھری فاروق وڑائچ اپنا شہزادہ، باؤ ملک شاپ والے، لاہور والے۔ جناب وڑائچ صاحب، کاکے دا، سردار عمران ڈوگر، چودھری فاروق وڑائچ، جناب ایہناں دیاں محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ ہاں جی بھائی، گوگل the mobile آ، 60-7 تینوں ہر سال ای دیندے، توں ویچ لینا۔ آ جا، اک منٹ، مخلص اگے آ جا۔ جناب شاہ جی، چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائیز چلیویک کینیڈا والے۔ جناب، اوہناں ولوں کجھ کھڈاریاں دا ستکار۔ پنجابی دے اگیوں ہٹ جانا ذرا۔ کاشی بلوچ، ایدھر آ، تیرے واسطے چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائیز والے، اوہناں ولوں تیرے لئی مان سنمان پجیا۔ چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائیز چلیویک کینیڈا، اوہناں ولوں ایہہ مان سنمان کاشی بلوچ لئی پجیا۔ میاں مانی آ جا رجانے والا، میاں مانی رجانے والا آ جاوے، میاں مانی رجانے والا۔ چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائیز چلیویک کینیڈا، یاراں دا یار، متراں دا متر۔ چودھری ظہیر ماہل ولوں مان سنمان پجیا کینیڈا توں۔ میاں مانی رجانے والا، بندیشہ رائل۔ رانا کامی آ جا، رانا کامی، تیرے باس ولوں انعام آیا تیرے واسطے۔ رانا کامی رچمنڈ کبڈی کلب کینیڈا ولوں سیزن کھیڈدا اے اور اوس کلب دے اونر اے ساڈے جسونت باسی جی، راجن باسی، آ جاؤ۔ اور چودھری حاجی خورشید عالم سندھو صاحب اور چودھری ظہیر ماہل ولوں ایہہ اچیچے طور تے ایہدا ستکار پجیا جناب رانے کامران کامی دا۔ اچھا، اک، ہاں جی، احمد رضا شرفی آ جا۔ احمد رضا شرفی، تیرے واسطے وی چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائیز چلیویک کینیڈا والے، اوہناں ولوں ایہہ مان سنمان پجیا پت۔ ایہہ سیزن توں وی ہو سکدا رچمنڈ ولوں کھیڈیں۔ چودھری ظہیر ماہل ہوناں ولوں، جسونت باسی، سکھ بھنڈیر اور سٹیو دلے ہوناں ولوں، حاجی خورشید عالم سندھو ہوناں ولوں۔ آ جاؤ جی، کوچ صاحب آؤ یار۔ صرف ایتھے میڈیا والے رہن، باقی بندے پچھے ہو جاؤ۔ باقیاں بندیاں نوں پتا لگنا چاہیدا گراؤنڈ چ کی ہو رہیا۔ پت پچھے ہو جا، صدقے جاواں۔ ساڈے عبیداللہ راجپوت ہاٹ ایشو اے ایس ویلے کبڈی دا، سب توں ہاٹ نئیں بلکہ ہاٹیسٹ ایشو اے ساڈی کبڈی دے وچ ایس ویلے جیہڑا ایہہ کنٹروورسی چل رہی اے۔ اوہدے حوالے نال عبیداللہ راجپوت دے استاد محترم چودھری شہباز علی بندیشہ صاحب کجھ وچار سانجھے کرنا چاہندے آ تہاڈے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں السلام علیکم۔ میں تہانوں ایہہ گل دسنا چاہندا، مینوں بہت زیادہ فون آؤندے آ، ایتھے گراؤنڈ چ وی میں آیا، میرے تے بڑے سوال ہوئے آ بئی عبیداللہ راجپوت کیوں نہیں آیا۔ مینوں پتہ اے، ایہہ عوام اوہنوں چاہندی اے، اوہ عوام دا پیارا اے، عوام اوہنوں ہر میدان چ دیکھنا چاہندی اے۔ انشاءاللہ ایسا کوئی ایشو نہیں گا جیہڑا تہانوں آؤن والے وقتاں چ میداناں چ نظر نہیں آئے گا، آئے گا۔ تے انشاءاللہ تعالیٰ نہ ساڈی فیڈریشن نوں برا بھلا کہوو، اسیں وی محکمیاں دے کوچ آں، اسیں ہر گل نوں جاندے آں۔ کوئی فیڈریشن دے وی معاملات ہوندے آ، کجھ غلطیاں کوتاہیاں بچے کردے آ، اوہناں نوں وڈے معاف کردے آ، لیکن اج تک ساڈی فیڈریشن نے کسے کھلاڑی دا نقصان نہیں کیتا۔ کسے بندے دے ایہناں نے NOCاں، اوہ آوازاں مار مار کے دیندے آ، ساڈے کول لے کے جاؤ، لیکن ایہہ کجھ اپنی گیم دی وجہ نال، اپنی سٹاری دی وجہ نال ایہہ کجھ چیزاں نوں نہیں مندے۔ فیڈریشن ایہناں نوں کوئی ایسی بین نہیں کردی بئی جیہڑی تسیں غیر قانونی جاندے آ، لیکن اوہ ایہناں نوں ہر طرفہ معافی دیندی آ۔ تے انشاءاللہ تعالیٰ اوس بچے کول وی غلطی ہوئی آ، اوہنوں وی ضرور معافی ملو گی تہاڈی دعاواں دے نال اور محبت دے نال۔ ساری ایہہ گل بات جیہڑی اے فیڈریشن لائیو ویہندی آ، لیکن میں اپیل کردا جیہڑے دوست میڈیا تے آن کے کبڈی آلیاں نوں برا بھلا کہندے آ، میں اوہناں اگے اپیل کردا، ہتھ بنھ کے معافی منگدا بئی پلیئر یار بڑی مشکل پیدا ہوندا، اوہناں دی ذات، اوہناں the game تے ایہو جیہیاں گلاں نہ کریا کرو، جنہاں عوام جیہڑی صرف لکیر دی فقیر آ، اوہ ویہندے آ میچ، کئی تے ٹچ نیں، اوہناں نوں پتہ اے، کئی وچارے دیکھ کے اثر کردے نیں، اوہناں نوں وی غلط مطلب دی سمجھ آؤندی آ، لیکن گل ہور ہوندی آ۔ عوام دا غصہ ودھایا جاندا وا، لیکن تسیں اصل ویڈیو، اصل حقیقت اوہ بیان کریا کرو جیہڑی آن کے میڈیا تے عوام تہاڈیاں گلاں سن کے غلط مطلب نہ لین۔ پیار ونڈیا کرو، ایہہ پیارے آ، ایہہ کبڈی دے کھلاڑی۔ اج عوام جیہڑی ویکھن آؤندی آ، ایہہ کبڈی کھیلدے آ تے ایہناں نوں ویکھن آؤندی آ۔ اور جے عوام ہی نہ ویکھن آوے، کوئی سٹار نہیں۔ دیکھو اج سپاں والا، ایتھے عبیداللہ راجپوت اور بڑے نامی گرامی پلیئر نیں، ایہناں دے نال ہی گراؤنڈ سجدے آ۔ لہٰذا کوئی پلیئراں دے خلاف ویڈیو نہ پایا کرو اور نہ فیڈریشن نوں برا بھلا کریا کرو۔ فیڈریشن کوئی ایسا فیصلہ نہیں غلط کرے گی جیہڑا تہاڈا دل دکھے گا۔ شکریہ۔ بہت شکریہ جی۔ چودھری شہباز علی بندیشہ صاحب۔ وقاص بوٹا، ادھر آ یار، تیرا 1 لکھ روپئیے نال مان سنمان اے۔ مزمل بوٹا، چودھری اسد گجر ہوناں لو۔ آ جا استاد فاری گجر کولوں اپنا 1 لکھ روپے دا۔ استاد بھایا جی، بسم اللہ، نال آؤ تسیں۔ بندیشہ صاحب، تسیں وی آؤ۔ اک میں اک دیکھیا، تہاڈے کلب دے سارے پروموٹر سوہنے بہت آ۔ وقاص بوٹا، ادھر آویں یار۔ وقاص بوٹا، آ جا پت، 1 لکھ روپئیے نال مان سنمان اے مزمل بوٹا کبڈی کلب ولوں۔ آ جا وقاص، آ جا بھائی۔ شیر دا شیر پت، شیر دا شیر ویر۔ وقاص بوٹا، بھاگاں والی اوہ دھرتی اے 73 گڈیاں، جتھے کبڈی دے سپوت پیدا ہوئے آ۔ مزمل بوٹا، وقاص بوٹا اور چاچے بوٹے ورگا کھڈاری صدیاں چ پیدا ہوندا ویرے۔ بھاویں کوئی غصہ منے، وقاص تے مزمل وی اپنے باپو نوں نہیں پج سکے۔ چودھری اسد گجر صاحب، بہت زیادہ شکریہ چودھری اسد گجر دا۔ لے کاکے گجر دی، آ دیکھ لا، بس کاکے، کاکے بس کر۔ نیانیاں نوں چل چک۔ چلو ویرے، ہن گراؤنڈ خالی کرو۔ بھائی جی، ٹائم بہت تھوڑا جے، مغرب ہونے دے وچ بڑا شارٹ ٹائم اے۔ جیک سدھو جی، آ ذرا ہو کے جٹا قائم بہہ جا تاں ذرا پتہ لگے جٹا، پورا قائم ہو کے کبڈی دیکھنی اے جیک سدھو۔ جیویں ویرے کینیڈا وچ اوتھے لائیو ڈالر واردا ہوندا، اج وی ایتھے گراؤنڈ چ ڈالر وار رہیا۔ چودھری اسلم گجر، سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی سمندری۔ بندہ سمندری چ رہندا ہووے تے چودھری اسلم گجر نوں نہ جاندا ہووے، ویرے ہو نہیں سکدا۔ نہیں، نہیں، میں مندا ہی نہیں اس گل نوں کہ چودھری اسلم گجر سابقہ چیئرمین اوہناں نوں نہ جاندا ہووے۔ کامران منڈ صاحب، لائیو نظارے، ہائے ہائے، سانجھے پنجاب دا ببر شیر۔ ظہیر ساقی، تحصیل سپورٹس آفیسر، چودھری ساجد وینس اے، لائیو ٹھٹھ لیندے ہوئے۔ ظہیر ساقی، ساجد وینس ساڈے سپورٹس آفیسر اور چودھری کامران منڈ لائیو نظارے لیندے۔ جیک سدھو جی، تگڑے ہو جاؤ بھائی جی۔ جیک سدھو جی، تہاڈے واسطے اچیچے طور تے کہ جیہڑی راہ وچ دھوکا دے جائے، گڈی نہیں اوہ گڈا ہوندا۔ کلیشی بندے دا تاں گھر دے اندر باہر پھڈا ہوندا۔ تے قداں یا فیر عمراں دیکھ کے پارس وڈ تاں چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ جیک سدھو دے کم بولدے آ۔ بائی لو جی، جیگ سدھو جی، فائنل شروع ہون لگا تے منٹ رہ گئے آ 25۔ بئی ٹائم اج جنا آدم چوہدری عثمان گجر میموریل کپ تے آیا، پاکستان دا تاریخی بھائی اوئے، بھائی اوئے، گیٹ فارغ کرو، ساڈے پردھان جی آ رہے آ، چوہدری اسلم گجر۔ چوہدری اسلم گجر، سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی سمندری۔ بھائی سمندری دی جان، سمندری دی شان، سمندری دی پگ، ایہہ سپوت سلگ اے۔ سمندری دی شان چوہدری اسلم گجر، ساڈے سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی سمندری۔ اور بھائی سمندری دی پالیٹکس جیہڑی اے، سمندری دی جیہڑی سیاست اے، اوہدے وی تھم۔ بھائی ٹیماں لائن اپ کریو ذرا۔ فضلیا گجر، کتھے رہ گیا؟ بھائی ٹیماں لائن اپ کر ذرا۔ چوہدری اسلم گجر صاحب، راؤ کاشف رحیم صاحب، ایم پی اے، راؤ کاشف رحیم خان، the one and only Rao کاشف رحیم خان جی۔ آ ویرے، ایہناں دی پکی سیٹ ہوندی اے، کوئی وی الیکشن ہووے، راؤ کاشف رحیم اوہناں دی سیٹ پکی۔ ایم پی اے صاحب اور اوہناں دے نال جناب چوہدری اسلم گجر، سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی سمندری، جنہاں بارے کہیا جاندا اے کنگ میکر اے۔ بھائی میں جھوٹھ کہنا تاں سمندری دے لوکاں کول پچھ لو۔ چوہدری اسد منجھ صاحب، جناب چوہدری محمد اسلم گجر، جناب اوہناں دے نال چوہدری ارشد بھٹی منجھ، سابقہ ممبر میونسپل کمیٹی سمندری، جناب انشاءاللہ چیئرمین۔ ایہہ ساڈیاں پگاں، ایہہ فائنل 30-30 نمبراں دا ہونا۔ استاد فاری نوں وی دس دیو، دوئے پاسے بندیشہ صاحب نوں وی دس دیو۔ ہاں جی، ٹوٹل 60 نمبر، 30-30 نمبر the final. اودھر ساڈے ویر چوہدری عمار اسلم گجر، چوہدری محمد اسلم گجر، راؤ کاشف رحیم ایم پی اے صاحب، تشریف آوری دا بہت بہت شکریہ۔ رانا یاسر غفار 468 والے، بہت بہت شکریہ۔ ارسلان یوسف وڑائچ جی۔ آ گیا یاراں دا یار جی، چوہدری اسلم گجر، چوہدری عمار اسلم گجر اور راؤ کاشف رحیم ایم پی اے صاحب، ویلکم۔ چوہدری ارشد بھٹی منجھ، علاقے دی پگ۔ آؤ آیا ساڈا وسیم منن آیا، ساڈا وسیم منن آ گیا۔ چوہدری وسیم منن گجر جی، ویلکم۔ چوہدری ارشد منجھ، سابقہ کونسلر ممبر میونسپل کمیٹی سمندری، اوہناں دے نال چوہدری یونس وڑائچ، چوہدری عمران بھٹی شیخوپوریا، حافظ جاوید بھٹی صاحب، چوہدری طارق طاری بھٹی، چوہدری عبداللہ ارشد منجھ اور چوہدری اسلم گجر، سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی سمندری، راؤ کاشف رحیم خان جی۔ گجر جی ویلکم، ست بسم اللہ۔ ساڈے سمندری دیاں پگاں، سمندری دیاں چدھراواں، سمندری دے موہری سٹیج دی زینت بن گئے۔ چوہدری اسلم گجر، چیئرمین، ساڈے سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی سمندری چوہدری عمار اسلم گجر صاحب، راؤ کاشف رحیم خان جی، ارشد منجھ صاحب، بھٹی صاحب ساڈے۔ بھائی میچ سٹارٹ کراؤ ذرا۔ ویرے میچ دا، فضل حق، 30 پوائنٹاں دا میچ ہونا۔ ہن ویرے لائن توں اگے نہ کوئی آوے، جیہڑا گراؤنڈ چ آ گیا سو آ گیا، لائن توں اگے نہ کوئی آوے، مہربانی کر کے ویرے۔ ڈھول بند کرو۔ ویرے ڈھول بند کرو ذرا۔ لے وی اج چوہدری عبدالرحمان گجر نے کہیا کہ اینا آدم آ، تاں کر کے ہن لائن توں اگے کوئی بندہ نہ آوے۔ چوہدری اودھر یاراں دا یار آ گیا، چوہدری ارشد بھٹی منجھ، انشاءاللہ چیئرمین جی ایم چوہدری اسلم گجر جی۔ ایہہ ہر واری چوہدری عثمان گجر کپ دے چیف گیسٹ ہوندے آ۔ راؤ کاشف رحیم ایم پی اے صاحب، بہت بہت thank you, بہت بہت شکریہ۔ چوہدری اسلم گجر، سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی، چوہدری ارشد بھٹی منجھ، یاراں دا یار، سابقہ ممبر میونسپل کمیٹی سمندری، اور نال نال چوہدری یونس وڑائچ، ساری سنگت دا سواگت۔ جی آیاں نوں جی، بسم اللہ۔ ہاں، کاکا گجر پت پنجاب دا یوٹیوب چینل، سارے پریتاں کرو، محبتاں کرو۔ کاکا گجر پت پنجاب دا مالن شاہ والا دے یوٹیوب چینل نوں پیار پریتاں سانجھیاں کرو۔ جناب چوہدری اسلم گجر صاحب، سابقہ چیئرمین مارکیٹ کمیٹی سمندری، راؤ کاشف رحیم خان، کہ دلاں تے راج کرنے والے، جنہاں نوں بھائی جی کرسیاں دی وی لوڑ نہیں۔ چوہدری عمار اسلم گجر صاحب اور ارشد بھٹی منجھ ورگے شہزادے۔ سوہنا سٹیج سجیا ہویا، رنگ برنگے پھل اے، آپو اپنی واشنا، پورا ماحول بنا تا اے۔ اوہناں دے نال چوہدری ارشد منجھ ہوراں نال چودھری یونس وڑائچ صاحب، چودھری عمران بھٹی شیخوپوریہ، حافظ جاوید بھٹی، چودھری طارق طاری بھٹی، چودھری عبداللہ ارشد منجھ صاحب۔ ساڈے سمندری دیاں سب پگاں، سب چدھراواں سٹیج دے لاڑے بن کے بیٹھے ہوئے ایس ویلے۔ جناب چودھری نعیم گجر، ایڈووکیٹ ہائی کورٹ، جناب اوہناں ولوں ڈھیر محبتاں۔ لے بئی اودھر کہندے انشاءاللہ چیئرمین یاراں دا یار چودھری ارشد بھٹی منجھ جی، ویلکم۔ لو جی کوڈی شروع، کبڈی پے گئی آ۔ ٹھیک ہے جی، ساڈے 5000 کمنٹری واسطے اور 5000 فضلیا گجر صاحب، چودھری نعیم گجر ایڈووکیٹ اوہناں ولوں۔ جناب، ہاں جی، چودھری ارشد بھٹی منجھ صاحب، ساڈے علاقے دی پگ چدھرا، اوہناں ولوں ڈھیراں انعام۔ ساڈے نال ہمیشہ پریتاں سانجھیاں کرن والے چودھری عمار اسلم گجر صاحب، چودھری اسلم گجر صاحب، راؤ کاشف رحیم خان جی، جناب چودھری نعیم گجر ایڈووکیٹ اور نعیم بھٹی، اوہناں ولوں بھائی جیہڑا پوائنٹ جوڑوگا اوہنوں انعام ہے۔ نعیم بھٹی جی، قائم ہو جاؤ۔ اور چودھری نعیم گجر ایڈووکیٹ ہائی کورٹ، سوہنا پت گجراں دا، جناب اوہناں ولوں نوٹاں دی بارش ہونی، اپنے انعام لئی جانے آ۔ اور ساڈے جناب بہت ہی ستکاریوگ سٹی صدر چودھری ارشد بھٹی منجھ، انشاءاللہ چیئرمین، سابقہ ممبر میونسپل کمیٹی سمندری، چودھری عمار اسلم گجر صاحب، چودھری اسلم گجر صاحب، راؤ کاشف رحیم خان صاحب۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ، پہلی ریڈ۔ آ گیا کہندے کاشی بلوچ، فائنل دی کبڈی۔ جیک سدھو جی، آ منڈا احمد رضا شرفی نکلیا باہر۔ چودھری عثمان گجر میموریل کپ the final تے پہلا نمبر استاد عمران بھائے جٹ دا، پہلا نمبر ہی استاد فاری گجر دا، نمبر کاشی بلوچ دا۔ اگلی ریڈ شہباز ورک، ادھر چودھری ارشد بھٹی منجھ اپنی گراؤنڈ آمد تے 2000 روپیہ، ساڈے لئی پیار۔ اگے چار جاپھی، جیک سدھو جی، اک کنی تے سپاں والا، دوئی کنی تے کامی، نال میاں مقدس سپاں والا۔ ہاں بئی سپاں والا، سپاں والیا جنے جپھا کرنا، جیک سدھو ولوں 1000-1000 روپیہ ہونا، جنے پوائنٹ جوڑنا۔ جناب نعیم بھٹی، نعیم گجر ایڈووکیٹ ہائی کورٹ، اوہناں ولوں وی انعام ہونے آ۔ آ سٹیج تے آؤ ویرے چودھری اسلم گجر صاحب۔ ایہہ ویرے رب سوہنے نے جیہڑا ناں بنایا، کہندے نا، فوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس باہاں وچ ہونا دل چاہیدا۔ آؤ دیکھ ذرا، زین راجہ، زین راجہ۔ آ غلام علی راجے دا شیر، وسیم راجے دا بھتیج، ایس ویلے لایا ہویا لاک بندیشہ رائل بیلجیم واسطے۔ اور پوائنٹ دیکھدے آں کیہدی ہک تے جڑدا۔ پوائنٹ کہندے ہو گیا، کیہدا ہویا جی؟ ریڈر دا۔ آ جا جی چودھری اسلم گجر ہوناں کولے، اپنے آ کے اپنا انعام لئی جانے۔ راؤ کاشف رحیم خان صاحب، ارشد منجھ صاحب، جناب ایہناں کول آ کے سٹیج توں اپنے انعام لئی جانے۔ آ جا بھئی زین، اج ایہدا پوائنٹ ہویا، آ کے سٹیج توں انعام لے جائے۔ علیم، علیم گجر۔ آ جا علیم گجر، آ جا۔ جیک سدھو جی، کہ فوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس باہاں وچ ہونا دل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چدھرا کرنی، جیب نہیں ایہدے لئی تاں دل چاہیدا۔ آ گئے نبیل بندیشہ۔ جیک سدھو جی، آ نوٹاں دی بارش کردے ہوئے جیک سدھو جی، اور ساڈے سمندری دیاں پگاں، چدھراواں نوٹاں دے تھدے لے کے آئے ہوئے آ۔ نعیم بھٹی، عرفان بھٹی، چودھری نعیم گجر ایڈووکیٹ، اودھروں وی انعام لینے ویرے۔ جنے جپھا لاؤنا اپنے انعام لینے آ۔ چودھری نعیم گجر ایڈووکیٹ ہائی کورٹ اور نعیم بھٹی صاحب سٹیج توں وی لے، نبیل بندیشہ اودھروں وی لے لینے آ۔ اگلی ریڈ تے آ گیا بھالو راجپوت، بھالو راجپوت بولدا ہویا دھاوا۔ چل وی بھالو، پا کبڈی۔ اگے چار جاپھی، ادھر چودھری عبدالرحمان گجر دے بھراواں ورگے یار، چودھری اسلم گجر جی، بلے بلے عبدالواحد رندھاوا۔ نمبر کدھر گیا جی؟ نمبر دسیو، نمبر دسیو کدھر گیا؟ ریڈر the number بھالو دا۔ بھائی بڑی مہربانی آ، ویکھ تے سہی دنیا اک واری۔ اعجاز پارس جی، دنیا دے بارے دسیو ذرا۔ ہاں جی، دیکھ ذرا، ایہہ بھائی گجر کپ دی، عثمان گجر کپ دی دھم کینیڈا تک ہے، تاں ہی تاں جیک سدھو نے اینے ڈالر لاتے آ۔ آ گیا میاں عمران، میاں مانی رجانے والا، بندیشہ رائل بیلجیم ولوں۔ چاچا اختر سندھو جی، کبڈی دا ٹھٹھ لیو ذرا۔ آ دیکھ، میاں مانی رجانے والا، ڈٹو پت پوائنٹ توں جوڑنا اے، جیک سدھو ولوں نوٹاں دی بارش ہو جانی اے۔ اور ساڈے سٹیج تے بیٹھیاں پگاں، ارشد منجھ صاحب، چودھری اسلم گجر صاحب، راؤ کاشف رحیم خان جی۔ آ گیا جے وقاص بوٹا۔ آ گیا مزمل بوٹے دا بھرا، پنڈ منڈے دا 73 گڈیاں۔ ادھر چودھری حاجی شبیر پٹھے والا، ادھر حاجی قاسم، وچوں شرفی۔ چھوڑو، چھوڑو، ویکھ تے سہی دنیا۔ اج چودھری اسلم گجر جی ویکھ پاکستان اکٹھا ہویا۔ ایہہ کہندے 470 والا پاکستان دے وڈے کپاں چ کپ ہوندا۔ ایہہ کہندے دنیا مندی آ۔ کہندے نا منڈے چک کینیڈا سٹ کیتے، ہے جاگاں والی کوڈی، سر کھلرے پریم دے سن تاں سہی، ہے راگاں والی کوڈی۔ اور جیویں 470 دی دھرتی تے اج پارس ٹھٹھ ہے وجیا، ہن ساری دنیا من جوگی، ہے بھاگاں والی کوڈی۔ لائلپور نوں کبڈی دا گھر کہیا جاندا اور لائلپور چوں سمندری نوں کہیا جاندا۔ جنہوں جنہوں سمندری نال پیار اے نا، تاڑیاں مارو یار، جنہوں جنہوں سمندری نال پیار اے، جتھے اینی زیادہ کبڈی۔ اور پروموٹر دیکھ لے، راؤ کاشف رحیم خان صاحب ورگے، چودھری اسلم گجر صاحب ورگے، محترم ارشد منج صاحب ورگے، چودھری عمار اسلم گجر صاحب، چودھری یونس وڑائچ، چودھری عمران بھٹی شیخوپوریہ، حافظ جاوید بھٹی، چودھری طارق طاری بھٹی اور چودھری عبداللہ ارشد منج جی، بہت بہت زیادہ شکریہ۔ پلے جیباں خرچ کے کبڈی دا ودھا کر رہے آ۔ بلے بلے ہوئی پئی اج سمندری دے وچ کبڈی دی۔ پاکستان دے سارے چینل لائیو دکھا رہے آ۔ اودھر چودھری عمار اسلم گجر جی، بلے بلے ہوئی پئی آ۔ چودھری ارشد بھٹی، انشاءاللہ چیئرمین، نال نال چودھری یونس وڑائچ، چودھری عمران، چودھری طارق، چودھری جاوید، چودھری عبداللہ، راؤ کاشف رحیم، ایم پی اے، ایہہ اوہ ایم پی اے آ جنہے لوکاں دے دلاں تے راج کیتا۔ ہر سپورٹس میدان دے وچ میں جتھے جتھے وی کمنٹری تے آیا نا، ایہہ ساڈا ایم پی اے بھراواں ورگا یار آ، اپنی عوام دے وچ رل مل کے گلاں سندا۔ رانا صاحب، کہندے سچا لیڈر اوہی ہوندا جیہڑا عوام دے ہر سودے تے لبیک آکھے، عوام دے ہر دکھ سکھ چ شامل ہووے۔ سچا سچا لیڈر اوہی ہوندا۔ اور چودھری اسلم گجر صاحب نوں سمندری دا کنگ میکر ایسے لئی منیا جاندا کہ ایہہ ایہناں دیاں محبتاں نال، ایہناں دیاں چاہتاں نال، جناب چودھری شہباز بابر گجر صاحب ہون، راؤ کاشف رحیم خان صاحب ہون، ایہہ ویراں توں ودھ کے بھرا آ۔ کہندے نا، پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا۔ چودھری اسلم گجر صاحب، پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا، ہیلو ہائے ہو جے بہتا سر نہیں چڑھائی دا، تاں وچ وچالے والا کم پارس کری دا نہیں، گل نال لائی دا یا گل پے جائی دا۔ منافقت نہیں ہوندی یاریاں دے وچ۔ لو جی، ہاں جی، کھڈاری نے بام لائی سی۔ 3 پوائنٹ بندیشہ رائل بیلجیم نوں ملے۔ ہاں جی، 3 پوائنٹ بندیشہ رائل بیلجیم نوں مل گئے۔ ہاں جی، چل بئی، آ گیا پیرا مرشد۔ چل مرشد، رکھ کے دھرتی تے پیر بھاگاں والا۔ چار امتی موہرے کھڑے آ۔ جیگ سدھو نے نوٹاں دی بارش کرنی اے۔ چودھری نعیم گجر، ایڈووکیٹ ہائی کورٹ، سوہنا پت گجراں دا جناب، اور چودھری نعیم بھٹی جی دیکھنا۔ آہ دیکھو پیرا مرشد، سپاں والا، سپاں والا، سپاں والا ناں سپالیا۔ ایہہ دیکھ ہو جاندا ای منڈا پوائنٹ the وادھا کر کے۔ کہندا نا، اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صدا نہیں چنگی، تے چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ آ جا وی پیر امر شاہ جی، انعام لے جاؤ۔ آ کہندے آ گیا رانا چاند۔ پیر امر شاہ جی، ایہہ اوہ پروہنے آ جیہڑے چودھری عبدالرحمان گجر دے سدا بہار ہی ہوندے آ۔ ہر عثمان گجر میموریل کپ دے ایہو ہی ایم پی اے، ایہو ہی اسلم گجر۔ ایدھر پٹھان، پر نمبر رانے چاند دا۔ چاند، ایدھر آ جا چودھری عمار اسلم گجر کول۔ چودھری ارشد بھٹی، انشاءاللہ چیئرمین۔ آہ منڈا نکلیا شہباز پاڈا۔ فائنل مقابلہ جیگ سدھو کینیڈا رومی والے، اودھر کومل سدھو ہونے، اودھر چرنجیت ڈگرو، جونا بلینا، اندرجیت رومی، چھبا تھیاڑا۔ آہ کامی، کامی 10 چک، انٹرنیشنل سٹار کھلاڑی۔ آ جیگ سدھو ولوں نوٹاں دی بارش اے۔ عبدالرحمان گجر۔ آہ دیکھ ذرا رانا کامی، اپنا انعام پت لے جا۔ سٹ پیر توں بچاوے۔ ایہہ ساڈے سٹار آ ویرے۔ سانوں تاں پہلاں ہی کالجے لگیاں ہوئیاں پیڑاں نہیں بھلدیاں، جیہڑے ساڈے توں وکھ ہو گئے آ کھڈاری۔ جناب منج صاحب، تہاڈیاں محبتاں، ساڈے 470 دی پگ اے۔ منج صاحب، راؤ کاشف رحیم خان جی، جناب چودھری اسلم گجر صاحب، چودھری عمار اسلم گجر صاحب، جناب حافظ جاوید بھٹی صاحب، چودھری عمران بھٹی شیخوپوریہ، چودھری یونس وڑائچ صاحب، چودھری طارق طاری بھٹی، چودھری عبداللہ ارشد مان جی، شکریہ۔ پاڈے نوں تھوڑی سٹ لگی، اللہ پاک تندرستی دے۔ کہندے سٹ سنگار ہوندا کھڈاری دا۔ رب ایسی سٹ کسے کھڈاری نوں نہ لاوے کہ اوہ گراؤنڈوں باہر ہو جائے۔ گراؤنڈاں چ ایہہ رہن، گراؤنڈاں دے لاڑے بنے رہن۔ رائے پوریو، چس لینا کبڈی دا، قائم ہو کے بہہ جاؤ ذرا۔ ندیم عبداللہ جی، مرزا محمد نعیم لوہار صاحب اور میرا شہزادہ ویر جھوٹا کبڈی پروموٹر راؤ ابوذر اخلاق اے اور اج دا پردھان ساڈا، اج دا ساڈا لاڑا جیگ سدھو۔ کاشی بلوچ امرائے والے دی ریڈ دیکھدا ہویا جیگ سدھو۔ دیکھتے ہیں، علی وڑائچ اے، لاہوریا، سرفی، احمد رضا سرفی۔ آ وچ مار گیا متھ کے ٹچ، پٹھان لگ گیا۔ آئے ہائے، پٹھان تاں بلوچ۔ آ دیکھ پنجابیاں دی کھیڈ، کدے پٹھان کھیڈدے آ، کدے بلوچ کھیڈدے آ۔ پوائنٹ ہو گیا بلوچ دے کھاتے۔ نمبر کہندے کاشی بلوچ دا آ۔ چودھری عبدالرحمان گجر تے اک گلوں اس توں وی راضی، 1122 دی فیسلٹی اویلیبل آ۔ ہاں جی، چودھری نعیم گجر، اوہناں کول انعام لیا جا کے۔ چودھری نعیم گجر اوتھے پچھے بیٹھے ہوئے، پچھے پت۔ چودھری نعیم گجر، ایڈووکیٹ ہائی کورٹ۔ نعیم بھٹی صاحب، بھٹی صاحب، سرا ای کرایا ہویا تسیں۔ نبیل بدر، ٹائم آؤٹ لیا شوکت سپاں والے نے۔ دیکھدے آں، شوکت سپاں والے نے ٹائم آؤٹ لیا۔ اصغر علی اچھو اور دوئے پاسے عبدالواحد رندھاوا، چوٹی دے ریفری آ دونے ویرے۔ کہندے کہندے فضلیا گجر نمبر 1۔ لو جی، کبڈی۔ اور نعیم بھٹی صاحب اور چودھری نعیم گجر، ایڈووکیٹ ہائی کورٹ ہے۔ نوٹاں دی بات، نعیم بھٹی صاحب، لو you بہت زیادہ، نعیم گجر صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ۔ آ دیکھو نبیل بندیشے دا دھاوا، چار سٹاپر، ڈرٹو، سپاں والا، میاں مقدس۔ آ لگا ای سپاں والا، آ لگا ای سپاں والا۔ آئے ہائے، دیکھ ذرا نبیل بندیشہ، آ دیکھ پت کیہڑا اگے ہوندا۔ آ دیکھ شوکت سپاں والے دا پورا زور لگا، پر پوائنٹ نبیل بندیشے دا ہو گیا۔ کہندا، ہویا کلا میں قبیلے چوں سپیرا، ہویا کلا میں قبیلے چوں سپیرا، تے ناگ میرے پیر گھٹدے۔ تے ناگ میرے پیر گھٹدے۔ آ منڈا رانا چاند اگوں نکلیا، بی are be استاد شہباز علی بندیشے دا چیتا پٹھان، پر چاند the number. آ جا چودھری ارشد بھٹی، آ جا، منجھ بیٹھا چیئرمین۔ چودھری عمار اسلم گجر دے کول آ جا، آ جا چودھری اسلم گجر۔ راؤ کاشف رحیم ایم پی اے صاحب لیندے پئے سواد کبڈی پاؤن واسطے۔ آ گیا میاں مانی، رجھانے والا منڈا۔ ایہہ چودھری عثمان گجر کپ دیاں دھماں پوری دنیا تے۔ میاں مقدس، دوویں منڈے باہر کھیڈ کے آئے۔ نمبر مقدس دا۔ جیگ سدھو۔ جیگ سدھو جی، جیگ سدھو جی، کہ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تاں کی، تیرا یار تاں پارس اے، مولا وارث اے۔ علیم گجر آ گیا میدان دے وچ۔ آ دیکھ ذرا، بولیا دھاوا۔ چودھری عمار اسلم گجر صاحب، چودھری اسلم گجر صاحب، راؤ کاشف رحیم جی، دیکھنا ذرا۔ آ لگا ام رضا شرفی، چھوٹا شرفی آکھیا جاندا اے، پر پوائنٹ علیم گجر جوڑدا ہویا۔ نعیم بھٹی صاحب اور چودھری نعیم گجر، ایڈووکیٹ ہائی کورٹ، پوریاں پریتاں سانجھیاں کردے ہوئے۔ آ گیا پیر عامر شاہ جی، پیر عامر شاہ جی تیار بر تیار ایس ویلے ریڈ واسطے۔ فاری گجر دا اعتراض۔ فاری گجر جی، فاری گجر جی، تہاڈے پروموٹر بیٹھے سٹیج تے، چودھری عمار اسلم گجر ہونی، چودھری اسلم گجر ہونی، راؤ کاشف رحیم خان جی، اور ساڈے علاقے دی پگ چدھرا، موہری بندے، نوجوان سوجھوان سیاستدان ارشد بھٹی منجھ، ایہہ پنڈ دا لاڑا، عوام دے دلاں تے راج کرن والا ارشد بھٹی منجھ صاحب آ گئے۔ پیر عامر شاہ جی، چلو مرشد، چار امتیاں نال پنگا مرشد دا۔ دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا پیر نوں ڈکن دی کوشش کردا۔ آ لگا ای منڈا رانا کامران کامی 10 والا، پر پوائنٹ اج چودھری ظہیر ماہل ہوناں ولوں، کینکس بلڈنگ سپلائی والے، اوہناں نوں ڈھیر محبتاں پجیاں۔ بلے بلے، اک واری دیکھ کتھے کتھے تک آدم بیٹھا۔ چودھری عبدالرحمان گجر، اچیاں نیں گلاں، نو نو پوائنٹ برابر تیرے یار دیاں۔ آ گیا رانا چاند، چاند ڈبل ٹچ جی، عبدالواحد رندھاوا۔ ایویں کہندے چودھری عبدالرحمان گجر کہندا، سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولے سرداری بلیے۔ نمبر کہندے رانے چاند دا تے آ گیا منڈا نبیل بندیشہ۔ چودھری عمار اسلم گجر جی، کوڈی ویکھ کے اودھر لالا واجد کمبوہ، لالا واحد کمبوہ اور لالا شاہد کمبوہ ہوناں ولوں کمنٹری باکس وچ فیر 3000 روپیہ محبت۔ آ نظر ڈلٹو، استاد اشتیاق آصف جٹ چیچہ وطنی، پر نمبر نبیل دا۔ نبیل بندیشہ، سفیان گل دا ویرا اور عامر شکیل بندیشے دا شاگرد منڈا بندیشہ رائل بیلجیم ولوں۔ چل بئی کاشی بلوچ میدان دے وچ ہے تے کمانوں چھٹے تیر وانگوں ویریاں دی ہک چ وجیا ہویا، موہرے متھ کے ہویا علی وڑائچ لاہوریا۔ چل بئی لاہوریا، دیکھ لاہوریے دی ڈس دیکھ ذرا، ڈس دیکھ۔ ڈکنے دیاں کوششاں، بغل بھری لایا ہک دے دھکے نال زور، پر پوائنٹ ہے ریڈر دے کھاتے کاشی بلوچ امرائے والا۔ نعیم بھٹی، نعیم گجر ایڈووکیٹ، اوہناں کول اپنے انعام لئی جانے آ۔ چل بئی میاں مانی رجھانے والا، کہ ایسی ٹور سلکھنی تیری کہ راہ کہے نال ٹر پاں۔ ہاں، ساڈے بائی ولوں 11-11 ہزار ہونا، ساڈے باسی بائی سیکرامیںٹو یو ایس اے والے، اوہناں ولوں 11-11 ہزار بیسٹ ریڈر سٹاپر دا ہونا فائنل دے دا۔ چل بئی میاں مقدس ہے، دیکھ موہرے تاں ہو رہیا، میاں مقدس ہویا جی موہرے۔ آئی امجد چھینے دا شاگرد اے، کینیڈا تک سرا کرایا۔ میاں مانی رجانے والا پوائنٹ the کر گیا وادھا۔ بلال بندیشہ، عاطف یعقوب چیمہ، راشد سانسی، بلال ڈھینڈسہ، مرزا مجاہد، عاطف یعقوب چیمہ، طاہر گاما جی، چودھری اختر سندھو جی سواد لیندے ہوئے۔ آ جا مانی، ایدھر سٹیج تے آ جا۔ چودھری ارشد بھٹی بیٹھا، سلجاراں دا یار۔ آ گیا علیم گجر، بلے بلے۔ کہ کاں بھل گئے بنیریاں تے بولنا، تویاں دے جگال ویکھ کے۔ آہ دیکھ منڈا، اگوں نکلیا احمد رضا شرفی، علیم گجر، ڈکن دیاں ٹرائیاں، پرے، don't touch me, کیا کرتے ہو، کیوں چھوتے ہو؟ نمبر علیم دا۔ علیم ایدھر آ۔ چودھری مدثر گجر دبئی توں اچیچے طور تے میچ دیکھن لئی پجیا۔ چودھری مدثر گجر، طاہر گجر مچھاں والا اوہدے بھائی، اوہناں نوں سواگت کردے آں کہ جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تے تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا گٹے ہتھ، تے لوکاں ہتھ نال صدقے وارے، تاں میں وار کے سٹے ہتھ، تاں تیرے ہتھ وچ دے چھڈیا اے، ہن پیا موجاں لٹے ہتھ۔ چل وی رانا کامی، چودھری مدثر گجر دبئی توں آیا اے تیرا جپھا دیکھن لئی۔ چودھری مدثر گجر جی، دیکھنا، دیکھنا، دیکھنا۔ پر پوائنٹ پیر احمد شاہ بندیشہ رائل بیلجیم لئی جوڑدا ہویا۔ ہاں استاد ندیم، پورا ٹھٹھ بنیا ہویا۔ اج طیب گجر، ندیم گجر۔ خضر حیات بھٹی صاحب سعودی والے، 50,000 روپیہ ایس ایونٹ واسطے۔ جناب محترم خضر حیات صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ آ دیکھ رانا چاند، پیر احمد شاہ جی، چودھری اسلم گجر ہونی، چودھری عمار اسلم گجر ہونی، راؤ کاشف رحیم خان جی، ارشد بھٹی منج لاڑا، نوجوان سوجھوان ساڈے پولیٹیشن، ایہناں دیاں محبتاں نال سجیا ہویا میلہ۔ آ گیا نبیل بندیشہ۔ چل وی شیرا پا کبڈی، کہ اک واری توں دیدار کرا دے، بدلے چ اکھاں رکھ لئیں۔ منڈا اگے نظر ڈلٹو، اگے سپاں والا، اودھر کہندے اگے میاں مقدس، رانا کامی، جیگ سدھو، وڈا پروموٹر، او چھبے تھیاڑے دا یار، بلال اسلم گل ہوناں نال کہندے پھٹے چ گڈے کل ورگی یاری۔ سپاں والا، نمبر نبیل بندیشے دا۔ ریفری وڈے آ۔ ہاں جی، فضل حق گجر صاحب نے سپاں والے اعلان کرتا، کہندے پوائنٹ ریڈر دا۔ چودھری عمار اسلم گجر صاحب، کیویں ویہلے پھر پھر کے تاں بیلا نہیں اوہ گالیا، ٹاپ اتے رہنے دا بس شوق اک پالیا۔ ایویں لوکی کہندے رہندے گجر بڑا روڈ اے، متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ بھٹی صاحب، اوہ دیکھو، بھٹی صاحب، آہ دیکھو ذرا، اوہ دیکھو ذرا، ایس ویلے نتھ پائی ہوئی اے، آہ راہاں ڈکیاں ہوئیاں۔ پوائنٹ ہو گیا لاہوریا، آ جا بئی۔ راؤ رمضان بھٹی، راؤ عرفان بھٹی ہوناں ولوں شوکت سپاں والے دے جپھے تے 10,000 ہوؤگا جی۔ راؤ عمران بھٹی، راؤ عرفان بھٹی ہوناں ولوں جیگ سدھو ولوں وی انعام لے جا کے۔ علی لاہوریا آ کے جیگ سدھو ولوں وی عبدالرحمن گجر کولے اپنا انعام لے جا۔ آ گیا پاڈا۔ چل وی پاڈیا پا کبڈی، کہ اسیں تھانیاں کچہریاں چ رل گئے تے سجناں نے صلح کر لئی۔ آ نظر ڈلٹو، استاد اشتیاق چیچہ وطنی، پر پاڈا کہندا جت کے ہی جانا۔ آ شہباز علی بندیشے دیا شیرا، ایدھر آ جا سٹیج تے آ جا۔ کہندے آ مزمل بوٹے دا بھرا، ایس منڈے دے پنڈ 16 تریک نوں پاکستان دے چار وڈے کلب، 1.5 لکھ روپیہ پہلا انعام، 1 لکھ دوجا انعام، 75-75 ہزار تیجا تے چوتھا انعام، 16 جنوری، 73 گڈیاں، خالد مہر سپیڈ سٹار دے پنڈ۔ راؤ عمران بھٹی صاحب، راؤ عرفان بھٹی صاحب، شوکت سپاں والے دے جپھے تے 10,000۔ اور اوہ پچھے سوہنا منڈا گجراں دا بیٹھا ہویا اے، چودھری نعیم گجر ایڈووکیٹ ہائی کورٹ، کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ ویرے، کم بولدے ہندے بندیاں دے۔ آہ کہندے نا، نیتوں صاف ہوئیے۔ جیگ سدھو جی، نیتوں صاف ہوئیے، رب سارے راہ کھولدا۔ ماپیاں دی سیس ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تاں کل کل بولنے نال جھوٹھ سچ بندا نہیں۔ گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا۔ گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا۔ جیگ سدھو جی، کم بولدے ہوئے اج 470 گابے سمندری دی دھرتی تے رانا چاند دا بولیا دھاوا۔ آہ دیکھ ذرا، چار سٹاپر کھڑے ہوئے۔ آہ دیکھ حافظ زین راجہ، آہ دیکھ امر رضا شرفی، حافظ زین راجہ، علی لاہوریا، کیہڑا اگے ہوندا، کیہڑا؟ کلو نوں ماریا ٹچ اور دیکھ ہوا دے گھوڑے سوار ہو کے رانا چاند کہندا، میری نچدی جوانی پباں بھار سجنا، میری نچدی جوانی پباں بھار سجنا۔ آ گیا کہندے میاں مانی رجانے والا۔ اودھر دیکھ لے، چودھری عمار اسلم گجر، ماہی میرا مینوں بھیت نہیں دسدا، گلاں کردا اے پرلے پار دیاں، میں کملی کی جاناں رمزاں یار دیاں۔ میاں مقدس تے میاں مانی دوویں کہندے کینیڈا توں ہو کے آئے منڈے، پر نمبر مانی دا۔ مانی، ایدھر آ۔ بھا جی ستار جٹ، ارے آ یار، ساڈا اوہ ویر آ کہ عثمان گجر کپ ایہدے توں بناں نئیں کدے ہویا۔ ایہہ میرے ویر دیاں محبتاں، تھک جاندا، جنا عبدالرحمن گجر تھکدا نا، اونا ای ایہہ تھکدا۔ جناب ساڈا چودھری ستار جٹ، ساڈا ویرا، آ جاؤ بھا جی، بہت محبتاں تہاڈیاں۔ عبدالرحمن گجر اچیچے طور تے تہاڈا بہت زیادہ شکر گزار اے۔ اگلی گل کروگا میرا ویرا بائی، میرا شہزادہ، the one and only, the one and only. ہاں جی جناب، فخر آ جی ساڈا جناب ملک صفدر شاہ، ساڈا فخر آ ویرے، قسم اے، جھوٹھ نئیں میں بولدا، دلوں منوں گل کردا۔ منج صاحب، ملک صفدر شاہ ساڈا فخر اے۔ بی are be دے 16 آ، مزمل بوٹا دے 14 آ۔ اور اگلی گل کرن گے ساڈے پاکستان دا سرمایہ، مان ساڈے لہندے پنجاب دا، ساڈا ویرا، بہت ای ٹاپ the بلارا جناب، اوہ بائی جیہدے مونہوں پھل جھڑدے آ، ملک صفدر شاہ صاحب۔ او صداقت، ایدھر آ جا میرا بھرا۔ بھائی محمد حسین، دسیں نمبر کی اے۔ ایہہ 14.5 اور 16 دا مقابلہ ایس ٹائم۔ 16.5 ایس ٹائم بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب اور 14.5 نمبر نیں مزمل بوٹا رائلز کنگز کبڈی کلب، 1.5 نمبر دا فرق۔ بہرکیف میں اگے وی گل کردا پیا ساں، پریزیڈنٹ اتفاق کبڈی کمیٹی سمندری، ایکسیڈنٹ دی نذر ہویا نوجوان ساڈا بھائی اے، کبڈی نال محبت کرن والا جی اے۔ اج وی بہت سارا پیار کیتا کہ 1122 چودھری اسلم گجر صاحب دے کہے تے ایہہ سروس دتی، سیکیورٹی the services دتیاں۔ بہت بہت شکریہ۔ اور اک واری فیر شکریہ ادا کراں گے سارے پنڈ واسیاں دا۔ ایدھر کبڈی پے گئی جو، ایدھرلے بنے کبڈی نبیل بندیشہ، سٹیج دے اپر چودھری شہباز بابر گجر ایم این اے، اوہناں دے بھائی نمائندگی کردے پئے اج دے اس میلے دی، چودھری محمد اسلم گجر اور نال نال تحصیل سمندری دا منیا پرمنیا سیاسی نام راؤ کاشف رحیم خان، سدا بہار ممبر صوبائی اسمبلی، نال نال چودھری محمد ارشد منج، صدقے فرزند 470 گاہ بے۔ سردار اعظم جی، بہت شکریہ۔ چودھری عمار اسلم گجر صاحب، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ عمران بھٹی جی، بہت شکریہ کہ بھائی ولوں 1000 روپے دا مان اے۔ محبت اے کبڈی پیر عامر شاہ دی۔ بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب، اودھرلے بنے رانا کامی، ایدھر شوکت سپاں والا گٹ پھڑن دی کوشش، پر پیر کہندا نا، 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 ٹپو اج جاپھیاں نوں پیر چھالاں مار کے۔ ایدھر آ جا پیرا، تیرے واسطے مان۔ چودھری محمد ارشد منج، چودھری عمار اسلم گجر، سنمان کردے پئے چودھری اسلم گجر صاحب اج منڈیاں دا۔ چل پئی صداقت ویرے، دساں ذرا۔ علیم گجر۔ استاد مرتب علی، بلے بلے کوچ منڈے دا، شہباز علی بندیشہ، آ زور، دھکا، پٹاکے، بلے، گھڑی دیاں سوئیاں، ٹک ٹک ٹک، ہائے ڈالراں وانگر نی نام ساڈا چلدا۔ ایدھر آ جیک سدھو بھرا 3000 روپیہ، بلجیت باسی بھرا 1000 روپیہ، سربجیت سنگھ سبھا تہاڑا مان، بلے، صدقے۔ 23 number be are be, 15 number نیں ایس ٹائم مزمل بوٹا رائل کنگ۔ چودھری محمد ارشد منج، چودھری عمار اسلم گجر انعام بھردے پئے نیں۔ میلہ پھبدا پیا، تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ چودھری حافظ جاوید بھٹی صاحب، ویکھیو، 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 ہائے۔ اور چودھری نعیم گجر میرا بھائی ایڈووکیٹ، اس ویر دی محبت دا بہت شکریہ کہ اچیچے طور تے 5-5000 روپے دے مان۔ ایدھروں کبڈی پاؤن واسطے علیم گجر۔ گجر کبڈی گراؤنڈ دے وچ فیر ودھ چکیا اے۔ لالا زاہد کمبوجی، لالا ماجد کمبوجی، لالا واحد کمبوجی، میانی والے لالیاں ولوں فیر اک واری 2-2000 روپے دے مان ہوئے نیں۔ بہت بہت thank you کردے آں اسیں۔ لو آؤ جاندا اے ایس سمیں چھالاں ماردا کہ جونے موڑ ورگا بھلیکھا پاؤندا گبھرو۔ دس مٹھیے نی مونہوں کی منگدی، متراں دے کول کاہنوں رہیں سنگدی۔ چودھری اسلم گجر صاحب ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں۔ چودھری ارشد بھٹی صاحب آئے نیں۔ راؤ کاشف رحیم خان صاحب ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں۔ اسیں ساریاں پگاں the thank you کردے آں۔ آ فیر گراؤنڈ دے وچ دیکھاں گے، ایہہ میاں مقدس اے، دونے گبھرو رائیں برادری دے نیں۔ سو پوائنٹ فیر دھاوی دا کہ کردے خلاف گلاں جیہڑے اج کل، رکھ حوصلہ توں باپو، جھکی اوہناں دی اک دن اکھ ہونی آ۔ چٹا کڑتا توں پایا ہونا گل وچ تے سر اتے طرے والی پگ ہونی آ۔ مٹی جو نہیں سی لگن دیندے سریر نوں، اوہناں مٹی نال لبڑے تیرے بت نال ودھ ودھ سیلفی کھچاؤنی آ۔ ہلے تاں راجے دی شروعات آ مترو۔ اک دن ہر پاسے راجہ زین، راجہ زین ہونی آ۔ اک دن ہر پاسے راجہ زین، راجہ زین ہونی آ۔ ایدھر آ راجہ بلجیت باسی، تیرے واسطے USA والے سیکرامنٹو والے متراں ولوں، بلجیت باسی بھرا ولوں مان، جیک سدھو بھرا ولوں، کومل سدھو، اندرجیت رومی، کرن چرن سنگھ ڈگرو، سبھا تہاڑا مان کردے پئے نیں سرداراں دے پت۔ ایدھرلے بنے راؤ کاشف رحیم خان زندہ باد، ممبر صوبائی اسمبلی۔ کبڈی پاؤندا پیا چودھری محمد اسلم گجر جی، لطف لیو منڈے دی کھیڈ دا۔ عمار اسلم بھرا، ویکھیں چودھری ارشد بھٹی منجھ سپاں والا، سپاں والا، سپاں والا، پر نمبر نبیل بندیشے دا، نمبر بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب دا۔ حافظ جاوید بھٹی صاحب مزہ لیا جے۔ لالا برادران، لالا ماجد کمبوہ، لالا زاہد کمبوہ، لالا واحد کمبوہ۔ ایدھر آ جیک سدھو بھرا، کومل سدھو بھرا، سری کینیڈا توں 2000۔ کوڈی پے گئی اے رانے حمزے دی۔ احمد رضا شرفی، چنانہہ دا پارلا کنڈا، حافظ آباد۔ اج وی اک اک چھل چنانہہ دی دسدی پئی اے گل چنانہہ دی۔ میرا ناں مہیوال جے ہوندا، لاہ دیندا میں کھل چنانہہ دی، کھل چنانہہ دی، چنانہہ دی کہندا کھل لاہ دیاں گا۔ چاچا اختر سدھو، آہ ویکھ، آہ ویکھ عاطف یعقوب چیمہ، مان، بلے بلے، صدقے، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور اس توں بعد 18 جنوری 2026، استاد صفدر فاٹک میموریل کبڈی کپ، ڈھیرو سائیں غلام محمد آباد، اٹھ چک پنج گرائیاں، وڈی ٹکر، وڈا میلہ۔ کوڈی پے گئی اے پیر عامر شاہ دی۔ عامر شاہ بندیشہ رائلز بیلجیم ولوں منڈا کبڈی دے وارے تے، مرزے مجاہد ولوں منڈا ریڈ تے، عاطف یعقوب چیمے ولوں منڈا ریڈ تے، صدقے، زندہ باد، زندہ باد۔ پیر ڈلٹو، پیر، پیر ہو جاتا ہے شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا۔ صدقے۔ ایدھر آ پیرا، ایدھر آ، چاچے اختر سندھو دے کول تیرے واسطے شونو آلیے شہزادیے، ایہناں ولوں تیرے واسطے مان۔ عاطف یعقوب چیمہ، عاطف یعقوب چیمہ، 1000 روپیہ تیرا مان۔ کبڈی پاؤندا پیا منڈا چاند، راجپوتاں دا پتر، چل پئی۔ چاند فیر گراؤنڈ دے وچ ودھ چکیا اے۔ اگے علی لاہوریا کھڑا اے، راؤ ندیم بھٹی ولوں اور راؤ رمضان بھٹی ولوں، چودھری نعیم ایڈووکیٹ ولوں 10,000 روپیہ علی لاہوریے تے لگا۔ پر آہ منڈا کہندا بئی میں چھڈنا نہیں ہیگا۔ فیر اک جپھا لا چکیا اے بئی جیک سندھو جی، بئی بلجیت باسی جی، بہت بہت thank you کردے آں، وڈے مان وڈے پیار نیں۔ اور بئی رانا بلال کمنٹیٹر استاد کاکے دا شاگرد، اوہ ساڈے نال لائیو جڑیا ہویا، استاد ذوالفقار جی حاصل پور توں اور رانا بلال جی ساڈے نال لائیو جڑے نیں، اسیں thank you کردے آں۔ PT Wasim صاحب، ساریاں پگاں the thank you کردے آں۔ لؤ فیر دیکھاں گے اگلے پاسے ریڈ پاؤن لئی حمزہ راجپوت رانے ندیم دا ویر کبڈی پا رہیا اے۔ اودھر رانا اسلام، ڈاکٹر رانا اسلام صاحب وی آئے نیں اور رانا نوید صاحب وی ساہیوال توں آئے نیں اور سیالکوٹ توں فضل صاحب۔ آہ ساڈیاں تاراں وی چھڈ دیو چودھری۔ اور بھائی جلیس صاحب جی سیالکوٹ توں، بہت بہت thank you. Chaudhry صداقت جی، اسامہ گجر صاحب، چودھری واحد گجر صداقت بھرا، چودھری عبدالمنان گجر جی۔ فائدہ دوسرے ہاف the ہو جاندا، دوسرے ہاف the فائدہ ہو جاندا، چھیتی مک جاندا ذرا۔ زندہ باد جی، بہت شکریہ بہرکیف۔ بھائی یارا، کوئی تار تور نہیں توڑنی، کمیٹی ولوں اعلان آ، تے سارے بھرا جیہڑے آ نظم و ضبط نال جائیو ویر، کوئی وی بہت شکریہ۔ کم خراب نہیں کرنا۔ تار سیٹ کریو، DJ بھائی، میری تار ذرا سیٹ کر دیا جے کری۔ آپاں تقریب تقسیم اور ولی ساؤنڈ سسٹم زبردست آواز مہیا کرن تے بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. اور اک واری فیر راؤ کاشف رحیم خان صاحب، MPA صاحب دی محبت دا بہت شکریہ۔ اور سوہنیاں پگاں بدھیاں ہوئیاں چودھری محمد اسلم گجر، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ عمار اسلم گجر جی، بہت شکریہ۔ سردار اعظم جی، بہت شکریہ۔ حافظ جاوید بھٹی صاحب، بہت بہت شکریہ۔ اور چودھری محمد ارشد منجھ جی، بہت شکریہ۔ اور BRB champion, تاڑی ماریو، BR بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب عثمان میموریل کبڈی کپ دی بن گئی چیمپیئن۔ بیسٹ کون آ؟ دسو بیسٹ کون آ؟ نبیل بندیشہ بیسٹ ریڈر، احمد رضا شرفی بیسٹ جاپھی اور جیک سدھو بھرا لو۔ چوواں کمنٹیٹراں واسطے اچیچا، بلکہ پنجاں واسطے کرو۔ کوڈو وی جو وچ، کوڈو پاؤ وچ یار، کوڈو میرا بچہ وا۔ نہیں کوڈو، میں ہیگا نا۔ ہن میں چولاں نہ ماریا کر، میں تینوں کہہ تا، توں کہہ ٹھیک آ بھا۔ ایدھر آ میرا شہزادیا۔ ٹرافیاں آؤن لگیاں بھائی، کھلو جو۔ لو جی، تقریب تقسیم انعامات دے نال جڑدے آں۔ لو جی، اگر میلہ پسند آیا تے فیر تاڑیاں ماریا کرو۔ سفیان گل، بابا خالد والا جی، 8، 18 جنوری 2026 نوں تہاڈے محلے وی دھن دھن ہونی آ، بلے بلے ہونی آ ایداں ای۔ ڈھیرا سائیں سرکار یونیورسٹی گراؤنڈ، غلام محمد آباد، 8 چک 5 گرائیاں۔ وڈے